ہیلو۔ ٹھیک اے، جد آپ ای کر لئیں سیٹ۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ شروع پروردگار کے پاک نام سے جو بڑا مہربان، نہایت رحم والا ہے۔ کہ کوئی علی آکھے کہ ولی آکھے، کوئی علی آکھے، کوئی ولی آکھے، کوئی آکھے داتا سچے مالکا نوں، تاں مینوں سمجھ نہ آوے کی نام دیواں ایس گول چکی دیاں چالکاں نوں۔ کہ روح دا اصل مالک تاں اوہنوں منیے، جیندا نام لئیے سرور ہووے۔ اکھاں کھلیاں چ محبوب دسے، اکھاں بند ہون حضور ہووے۔ کہ جھوٹی عینک دا سورج سوا نیزے تے سی، فیر سوچ تے فکر نوں سیت پے گئی۔ آپ آئے تے مکے دے بدواں نوں دھیاں جم کے پالن دی ریت پے گئی۔ آپ آئے تے مکے دے بدواں نوں دھیاں جم کے پالن دی ریت پے گئی۔ کہ جیہنے جو سورج نوں چمکاوے، اوہی رب کہاوے، راتیں تاریاں دا مینہ پاوے، اوہی رب کہاوے، تے موت نوں اک اشارہ کر کے وسدے نگر اجاڑے، اجڑیاں نوں فیر وساوے، اوہی رب کہاوے۔ تے ہر دانے دی دانائی توں ہے پارس کیہڑا اچا، جیہڑا عقلاں وچ نہ آوے، اوہی رب کہاوے، اوہی رب کہاوے۔ اللہ پاک دے اچے سچے ناں توں جو مالک ہے، خالق ہے، پالن ہار ہے۔ لکھاں کروڑاں درود سلام آقا علیہ الصلوٰۃ والسلام دی ذات اتے۔ سو اج دا ایہہ کھیڈ کپ 664/5 کمالیہ، ٹوبہ ٹیک سنگھ۔ کجھ دھرتیاں ہوندیاں جیہڑیاں دھرتیاں دی پہچان نہیں کرائی جاندی، اوہ دھرتیاں اپنی آپ پہچان ہوندیاں۔ اوہناں دے وچ وسن والیاں نے اپنی اک پہچان بنائی ہوندی اے۔ جداں دنیا دے پرسدھ علاقے آ، پرسدھ ضلعے آ، دنیا دے پرسدھ کنٹری آ، ایداں ایہہ ساڈا پرسدھ پنڈ آ، 664/5۔ سو دنیا دے پرسدھ پنڈاں دے وچوں، دنیا دے کہندے مشہور پنڈاں وچوں پنڈ آ۔ سو سانوں مان ہے ایتھے وسن والیاں تے۔ سو اج دا جیہڑا کھیڈ کپ آ، بابا نور فقیر کبڈی کپ 664/5، آؤن والے سارے درشک بھائیاں نوں، انتظامیہ، کھڈاریاں نوں، سارے متراں نوں دل دیاں ڈونگھیاں تھاواں توں جی آیاں نوں۔ میرے ولوں، ساڈی پربندھک کمیٹی ولوں، ساڈے سارے آرگنائزر ولوں، سو سارے بھراواں دا دل دیاں ڈونگھیاں تھاواں توں جی آیاں نوں۔ بابا نور فقیر کبڈی کپ، سو ایہناں دے ناں دا اک کلب وی چلدا اے، ضلعے ٹوبے دے وچ نہیں، پاکستان دے وچ، بابا نور فقیر کبڈی کلب۔ سو ایہہ اوہ دھرتی آ، جس دھرتی توں کہندے آ اک لیجنڈ آف کبڈی جناب ساڈے لیاقت باجوہ مرحوم، پنجاب پولیس جو ایہناں دا محکمہ سیگا، دنیا کبڈی دے سپر سٹار ہوئے نیں، جنہاں دا اک دور چلیا۔ اوہناں توں بعد استاد عبداللطیف المعروف ٹیڈی بھلوان، پاکستان ریلوے دے کہندے ہے بہت وڈے کھڈاری ہوئے نیں۔ سو ایہہ اوہناں دی دھرتی ہے، لہندی دنیا تک جنہاں دا ناں چلو گا اس دھرتی دے اتے۔ سو بہت بہت زیادہ thank you پیر مرشد حاجی فیض اللہ صاحب۔ سو ایہناں دیاں محبتاں دا، 664/5 والے جنہاں دے چھتر چھاویں اج دا کبڈی کپ کرایا جا رہیا ہے۔ حاجی فیض اللہ صاحب دے نال نال اسیں اج چیتے کراں گے جناب ساڈا بھرا شہزاد ارائیں اور طارق فوجی مرحوم، اوہناں نوں وی اج چیتے کراں گے اج دے کبڈی کپ دے اتے۔ سو ایہناں دا وی وڈا کہندے آ، ایہناں توں بعد اسیں گل کراں گے کہ جنہاں نے ہمیشہ اپنی مٹی نال، اپنے پنڈ نال، اپنے پتراں نال، اپنے بھتیجیاں نال اور اپنے پنڈ دے کھڈاریاں نال پیار کیتا۔ اک بہت اچھی شخصیت، اک بہت اچھا نام، ہر کھڈاری نال پتاں توں ودھ کے پیار کرن والے جناب استاد غلام عباس باجوہ جی، ایہہ کلب دے جیہڑے استاد وی نیں، جنہاں دا وڈا دھنواد ہے، بہت وڈا ناں ہے اس پنڈ دا۔ سو جنہاں دے چھتر چھاویں اج دا کبڈی کپ اور نال ساڈا اوہ بھرا جیہڑا دبئی وسدا ہے اور ساڈے پنجاب دی کبڈی دی سیوا کردا ہے، سرمایہ خرچدا اے۔ سو دنیا پیار کردی اے۔ چودھری وحید عالم سرویا جی دبئی والے، شرافت باجوہ جی، صداقت علی باجوہ جی، سو اوہناں دے نال نال جناب قدیر عالم سرویا، شبیر عالم سرویا، جہانگیر عالم سرویا، سو بابا نواز نمبردار سرویا جی، سو ایہناں دا وی بہت بہت شکریہ۔ اور چودھری وقاص باجوہ، چودھری بلال باجوہ، چودھری آفاق باجوہ، ساڈا متراں دے متر، یاراں دا یار اسامہ رؤف جی، جناب چودھری امانت علی باجوہ جی، چودھری عارف باجوہ جی اور چودھری ارشاد باجوہ جو ہن گوجرے وسدے آ، سو ایسے دھرتی نوں بلونگ کردے آ۔ چودھری جاوید باجوہ، طارق باجوہ، اظہار سرویا جی، نوید لکھن جی، اوہناں دے نال نال انوار الحق سرویا جی، سو بہت بہت شکریہ۔ اور عثمان سرویا، عرفان سرویا، بحریہ ٹاؤن اسلام آباد والے، سو اوہناں دا بہت شکریہ۔ گلریز باجوہ، گلفام باجوہ، سو بہت بہت شکریہ ایہناں بھراواں دا جنہاں نے اج کبڈی کپ دے وچ اپنے ایہناں موڈھے نال موڈھا لایا۔ اور ساڈے اج ینگ سٹار کبڈی کھڈاری جو ایسے دھرتی تے بلونگ کردا اے، چودھری عباس باجوے دا ببر شیر پت، جناب اوہدا ببر شیر، اور چودھری عابد باجوے مرحوم دا سان پت علی باجوہ، جیہدا ملک حیدر ولوں اج موبائل دے نال مان سمان ہوؤگا۔ سو ملک حیدر جی، تہاڈا وی وڈا شکریہ۔ سو ٹیماں اگے بینتی اے، ٹیماں آؤ جی، ٹیماں اگے بینتی اے، کوچ جیہڑے آؤ، آپاں ہن ڈراز کرن لگے آں۔ شکیل جٹ کبڈی کلب جیہڑا 320 ٹوبے والا، جانکاری سانجھی ہوئی اے کہ اوہ کلب پہنچ چکیا اے۔ شکیل جٹ کبڈی کلب 320 ٹوبے والا کلب پہنچ چکیا، استاد راشد جٹ جی، استاد ذوالفقار جٹ جی، سو ایہہ کلب لے کے پہنچ گئے آ۔ دوئیاں ٹیماں وی ضرور آؤ۔ بابا نور فقیر کبڈی کلب وی موجود اے اور جیہڑیاں دوئیاں دو ٹیماں نیں، ایہہ وی ضرور اپنے نمائندے بھیجو، آپاں ڈراز کریے۔ آ جاؤ یار، ٹیماں دے آؤ جی، چھوٹا میچ ہوؤگا جی ایہہ۔ ایس توں بعد جیہڑے وڈیاں ٹیماں دے نمائندے آؤ جی۔ 409 تد فرخ ریاض کاہلوں جی، آزاد کبڈی کلب، اپنا نمائندہ بھیجو جی گراؤنڈ دے وچ۔ منشا گجر کبڈی کلب، دیوی داس 295 ٹوبہ، ایہہ وی کلب اپنا نمائندہ بھیجو جی۔ 328، سوری جی، 328 رندھاوا کبڈی کلب، شمس رندھاوا اپنا کلب لے کے پجیا، سو نمائندہ بھیجو گراؤنڈ دے وچ۔ 328 ٹوبہ رندھاوا کبڈی کلب، شمس رندھاوا بھرا اپنا نمائندہ بھیجو جی گراؤنڈ دے وچ۔ ہیلو، اور ریفری، ہیلو، اور جیہڑے ریفری آ ساڈے گراؤنڈ وچ آ جاؤ ہن۔ جیہڑے ساڈے آفیشل آ، استاد عباس باجوہ جی کہہ رہے گراؤنڈ چ نوں آ جاؤ۔ ہن آپاں ہن میچ شروع کرائیے، چھوٹا میچ شروع کرائیے، اس توں بعد وڈے میچ ہون گے۔ اور جیہڑا فائنل توں پہلاں چھوٹا میچ ہوؤگا ساڈے ینگسٹر کھڈاریاں دے وچ، قادر بخش کبڈی کلب اور بابا نور فقیر کبڈی کلب، ایہہ فائنل توں پہلاں میچ کھیڈیا جاؤگا۔ ایہہ وی ٹیم جیہڑی قادر بخش کبڈی کلب اور بابا نور فقیر کبڈی کلب جیہڑی، ایہہ وی بالکل تقریباً اپنی مکمل کرو۔ ایہہ فائنل توں پہلاں میچ کھیڈیا جاؤگا ایہناں ٹیماں دا۔ 328 رندھاوا کبڈی کلب نمائندہ بھجاؤ اور آزاد کبڈی کلب تتفرق ریاض کالوں 409 والے، ایہہ وی اپنا نمائندہ بھیجو جی گراؤنڈ دے وچ۔ اور ساڈے جیہڑے پیجاں والے بھرا پجے آ کہ کسے دے دسنا نہیں پیندا اسیں کون ہنے آں۔ ہر پیج دی اپنی اپنی واشنا دنیا بھر دے وچ، کبڈی دا عشق۔ ساڈے بھرا طاہر گجر آیا، عبدالرحمان گجر سمندری توں وشیش طور تے پجے آ، سپورٹس نواں لاہور، احمد گجر دبئی، میاں عثمان اشرف مانا ساڈا بھرا 179 مونگی بنگلے والے، نال نال جے کے کبڈی والے پجے آ۔ ورلڈ کبڈی ٹی وی والے ساڈے بھرا جیہڑے ایہہ ایدھر پجے آ۔ اودھر پنجابی کبڈی کلب عرفان ساڈا بھرا، سو اوس نال نال پنجابی میڈیا میاں وسیم جی ٹوبھے والے۔ سو ساڈے پاکستان دے پنج جیہڑے پرسدھ کبڈی پیج آ، ایہہ وی پیج جیہڑے پج چکے آ 664.5 دی دھرتی دے اتے۔ سو ایہناں پیجاں والے بھراواں دا وی دلوں دھنواد آ۔ کبڈی دی دنیا بھر دے وچ کری پہنچاؤندے آ ایہہ۔ سو ایہناں بھراواں دے بہت بہت شکریہ۔ بھرا، اسیں ٹھیک 5 منٹ بعد ڈراز کر دینے آ۔ چاہے کوئی ٹیم آئی آ، چاہے نہیں آئی، چاہے کسے دا بندہ ساڈے کول آیا، نہیں آیا، فیر جیہڑے فیصلے تے اسیں ایمانداری نال ڈراز کرنے آ، فیر جیہڑے ڈراز ہو جانے، اوہدے مطابق میچ کھیڈے جانے آ۔ ٹھیک 5 منٹ بعد اسیں جیہڑے ڈراز کر دینے وڈیاں میچاں دے، فیر نہیں کہنا ساڈی غیر موجودگی چ ایہہ ڈراز ہوئے آ۔ سو بینتی اے کہ اپنا اپنا بندہ بھیج دیو تاکہ دل چ کوئی گل نہ رہ جے کہ اسیں نہیں ساں ہیگے، ساڈی غیر موجودگی چ ڈراز ہوئے نیں۔ اور ریفری وی آؤ، لائٹاں والے بھرا لائٹاں جگا دے ساریاں، لائٹاں والے بھرا ساریاں لائٹاں جگا دے۔ استاد راشد جٹ جی، 320 والے استاد جی، گراؤنڈ چ آؤ۔ استاد راشد جٹ جی، 320 والے۔ ہاں، اوہ تینوں جدوں تینوں پتہ لگ جائے۔ 328 رندھاوا کبڈی کلب اور 409 آزاد کبڈی کلب۔ آؤ جی آؤ، ٹیماں دے نمائندے آؤ جی، وڈیاں ٹیماں دے نمائندے آؤ۔ استاد راشد جی آؤ، استاد راشد، استاد راشد جی آؤ گراؤنڈ دے وچ، آپاں ہن ڈراز کریے۔ 409 استاد فرخ ریاض کالوں اور دوئے پاسے جناب ساڈا 328 شمع رندھاوا، عتیق رندھاوا، عرفان بدیشا ٹیم لے کے آؤن گے گراؤنڈ دے وچ۔ اور جیہڑا ساڈا چوتھا کلب آ، ایسے ہی دھرتی دے جناب ساڈے سلگ سپوت جنہاں ہمیشہ اپنی مٹی نال وفا کیتی اے، استاد عباس باجوہ، جناب اوہدا کلب آ جی، بابا نور فقیر کبڈی کلب۔ ہر انٹرنیشنل کھڈاری انشاءاللہ پج رہیا اے جی تھوڑے سمیں توں بعد ساڈے گراؤنڈ دے وچ۔ جناب بابا نور فقیر کبڈی کلب دے وچ پاکستان دے چوٹی دے کھڈاری جیہڑے پجنے آ جی۔ بابا نور فقیر کبڈی کلب 664.5، جناب دوئے پاسے 409 تے فرخ ریاض کالوں۔ تے راشد ایدھر آ نا ذرا۔ شمع رندھاوا آ گیا جی 328۔ شمع رندھاوا 328، عیسیٰ ویلکم۔ 409 دا نمائندہ بس رہ گیا جی۔ 409 دا نمائندہ بس رہ گیا جی۔ تن ٹیماں دے نمائندے پورے ہو گئے جی۔ جے اپنے سد لوو، ہور وی بعد چ جیہڑی ہوندی اے نا، جائیں جائیں منتاں کرنا، یار انج کرو، یار ایہہ کر لو یار۔ آزاد کبڈی کلب دا فرخ ریاض کہلوں جی، نمائندہ بھیجو یار، یا آپ آؤ۔ آزاد کبڈی کلب 409 دا کوئی نمائندہ ایتھے پجے ساڈے کول۔ میں دو اوپر پائے نیں، میرے چار کبڈر اپنے پنڈ دے نیں، مینوں کوئی ٹینشن کوئی نہیں۔ ہاں جی، میری گل سنو۔ میں پہلاں اس توں پچھ رہیا کہ بعد نہیں ہوندا علی، بعد چ یار تیری مہربانی یار، ترلے کڈھن والی گل، اوہ کم نہ ہووے۔ میرے کول ریڈر کوئی نہیں یا رہیا کوئی نہیں۔ بھا جی، سدھی گل نا مکائیے۔ میں کبڈراں کول قسم لینی اے، میں ریفریاں تے نہیں لینا۔ یار، اسیں میچ کراؤنا بانگ لوا کے، ہاں، توں نہ میچ۔ بھائی، تسیں، تہاڈی گل بالکل ایکوریٹ اے، تسیں اپنی جگہ ٹھیک او، پر کبڈر نہیں مڑدے۔ جیہڑا مرضی ہووے، ریفری اگر کدھر گئے نیں؟ آفیشل ادھر آؤ جی، بھائی بہادر رندھاوا جی، اپنا آفیشل پینل لے کے آؤ، سر گل حسین جی آ گئے۔ رندھاوا آ جاندا اے بھائی۔ آ ساریاں نوں ماما اسیں آ رہے آں ایتھے۔ سارے میرے نانکے تے کرا رہے نیں، ہور کیہڑے کران ڈیا؟ غلام عباس بٹ کول گئے ساں، اساں اوہنوں آکھیا سی بھائی بام نہیں لگن۔ اوہنے آکھیا بھائی آپاں نوں دھوکا دیا جے، آپاں کبڈراں نوں آکھ سکنے آں۔ میچ ہو رہے نیں۔ ہیلو، بھائی بہادر رندھاوا جی، ادھر آؤ۔ بھائی بہادر رندھاوا۔ اوہناں وی بندیاں نوں بام لوائی اے، میں وی لوائی اے، ثابت ای نہیں ہوئی۔ چل پرے ہو جا ہن۔ بٹن کدھر گیا ایہدا؟ بٹن ایداں ای، اوہ بند کرنا ہویا تے فیر۔ Hello, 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 hello. اسیں وی لبھ ای لیا میچ۔ اوہدا مینوں فون سی، کتھے توں؟ کہیا ہفتہ ڈیڑھ ہو گیا، میں تاں گھر ای بیٹھا۔ 0318 تیرا نمبر نہیں؟ نہیں۔ کسے ہور نوں دے۔ 318، اوہ وی کردا وا، لانچ وی کردا وا۔ السلام علیکم۔ ایہہ بڑا پریکٹس لا رہیا اے، کی گل اے؟ کی کہیا اینوں بھائی؟ ہاں؟ کی آ، کی اے بھلا، نکا جیہا نیانا۔ تے نہ سلام لین۔ چنگے لگدے آ۔ لگدے نیں، میں کہہ رہیا۔ Hello, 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 hello. Hello, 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 hello. Hello, mic testing, hello. Hello, mic check, hello. Hello, hello, hello. ٹوبے دے منڈے سیگے۔ تینوں ای فون کیتا، توں کہیا میں ٹوبے گیا ای نہیں آں۔ میں اوہی کہہ رہیا وی ٹوبے دے منڈے سیگے۔ اوہ دوآ تے گیا سی، اوہ جیہڑا تیرے نال پکا جیہا بابا، بابا نور شاہ والی وی آیا۔ ہاں جی، اوہ ٹوبے دے ای آ نا، میں میاں چنوں دا۔ ہور مسے بلگنا ای آ نا؟ نہیں، میں بھنڈیاں دا نال دے پنڈ دا۔ 152 بھنڈیاں دا۔ استاد تیرا کیہڑا؟ سلامت ای آ؟ اچھا جی۔ صحیح آ، ماشاءاللہ ودھیا، اور صرف ویٹ ول نہ رہویں۔ اپ کرنی چاہیدی، کیونکہ ویٹ they منڈے ہن بڑے ویکھے آ، اوہ ویٹ تے ای آ، اوہدے نال دے اوہناں نے کینیڈا ٹور لا لئے۔ کوئی ڈبل باڈی توں آندا نہیں۔ کئی بندے کر جاندے علاج وی یار، چل دیہاڑ لگدی اے۔ سلام لالا۔ اک منٹ جی، اک منٹ، تھوڑا جیہا سائیڈ دیو، پیج سامنے کرو جی، کیمرے والے سامنے ہووو جی۔ ساریاں ٹیماں دے کوچ ساڈے کول موجود نیں، لائیو چل رہیا۔ جیہڑا کمیٹی نے رول رکھے نیں ایس کپ دے، تہاڈے نال سانجھے کردے جائیے۔ ہر ٹورنامنٹ دے اک ای گل the issue ہوندا، اکو ای پرابلم بندی اے کہ بام لگی اے، بام دا رولا، بام دا کر کے ہار گئے، بام دا کر کے لے گئے کپ۔ ایہہ اعلان سن لو، ٹیماں چارے، چاہے بابا نور فقیر کلب اے، چاہے 320، چاہے 328، چاہے 409، اگر کسے پلیئر نے بام لائی، کوئی پوائنٹ نہیں دینا مخالف، اوہ پلیئر باہر جائے گا۔ اگر اوہ آہندا بام نہیں لائی، ریفریاں نوں ثابت نہیں ہوئی، تے اوہدے کولوں نیاں لیا جائے گا اس پلیئر کولوں کہ توں بام لائی اے کہ نہیں، کیونکہ کجھ بام انج دیاں نکل آئیاں جیہڑے نہیں ثابت کر سکدے بندہ کہ بام لگی اے کہ نہیں۔ سو بام بالکل خاتمہ اے اج دے کبڈی کپ دے۔ دوجی گل جیہڑی اے کہ اگے رولا ہوندا سیگا کہ ٹائم 10:05 دا، 5:10 دا، وچ رولے بن جانے، ٹائم the اگا پچھا ہو جانا یا منڈیاں نوں بھجانا کہ کبڈی پا، ٹائم جا رہیا۔ کوئی ٹائم نہیں رکھیا اسی۔ ٹوٹل 80 پوائنٹاں دا میچ ہوؤ گا اک۔ 80 پوائنٹ ٹوٹل ہون گے، 40-40 کبڈیاں دوناں پاسوں پین گیاں اور 20 پوائنٹاں تے واٹر بریک، 40 تے ہاف، 60 پوائنٹاں تے فیر واٹر بریک اور 80 پوائنٹاں تے میچ ختم ہوئے گا۔ اور ڈراز جیہڑے آ، اور کوچ اعلان سن لو گے، ڈراز پا دین لگے آ۔ جیہڑی ٹیم نال بابے نور فقیر کبڈی کلب دا میچ نکلو گا، دوآ میچ کھیڈو گی۔ بابا نور فقیر کبڈی کلب، میزبان کبڈی کلب جیہڑا اے، ایہہ دوآ میچ کھیڈو گا۔ ایہہ پہلاں اسی جانکاری دے رہے آں تہانوں۔ آؤ جی، باہر آ یار، ایدھر آؤ جی، شمع صاحب، ساجو سٹو ڈرا۔ تہاڈے بندیاں دے نال ہونا سی۔ میں کیوں پہلاں میچ کھیڈ لاں گا، میرا جتنا وی نکل آیا۔ بھائی اخلاق، اخلاق بھائی، اخلاق بھائی آؤ ایدھر، بھائی صاحب ایدھر آؤ۔ چلو جی، جیہدا پہلا میچ نکلو گا، اوہی کھیڈو گا۔ سٹو جی۔ اک منٹ، اوہناں پھڑایو، استاد جی پھڑایو نا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کاپی دو چک لینی اے۔ بسم اللہ۔ آ مہمان۔ بھائی شہباز علی، میرے ویر دا نکلیا تے اسامہ عباس۔ اسامہ دا کٹ دے، باقی سارے لے۔ پہلا میچ۔ ساڈا کیہدے نال آ؟ 20 دے نال آ۔ تیاری۔ لو جی، پہلا میچ آ جی، 328 رندھاوا کبڈی کلب بمقابلہ بابا نور فقیر کبڈی کلب 664/5۔ دوویں ٹیماں آ جاؤ۔ دوآ میچ آ 320 شکیل جٹ کبڈی کلب بمقابلہ 409 آزاد کبڈی کلب۔ ایہہ دوآ میچ آ۔ پہلے میچ دی ٹیماں پج جاؤ گراؤنڈ دے وچ۔ سو گراؤنڈ آپاں خالی کریے۔ بھائی منڈے آ گئے نیں، پہلاں تسیں کھیڈو، منڈے نہیں، تسیں کھیڈو، بالکل۔ کھڈاؤ۔ منڈے آئے پئے نیں۔ Hello, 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 mic testing, hello. ساڈی ٹیم نہیں آئی ہجے تائیں۔ ٹیم نہیں آئی ساڈی۔ آہو، 28 دی وی آئی، تسیں کھیڈو۔ ساڈی ٹیم وی نہیں آئی۔ تہاڈے منڈے آئے نیں۔ ساجی وی ایداں کرو پہلاں۔ اخلاق، اپنا میچ کھیڈو پہلاں۔ کھیڈنے آں اسیں، کھیڈنے۔ اوئے اخلاق۔ Hello, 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 testing, hello, hello, hello. میں بھائی تسیں ریکارڈ ہون ڈیا سی ویڈیو، میں تاں نہیں تہاڈے اگے آ، باقی میں سائیڈ سائیڈ مل لیا۔ میں کہنا ساڈی ویڈیو بنا۔ تیرا کی پتا، توں اوہنوں کوئی کہہ دیندا۔ اوہ سدن ڈیا۔ آؤ جی، ٹیماں جیہڑیاں نا ہن پہلے میچ دیاں 400، اچھا سوری، 328، تاں دوئے پاسے 664/5۔ جناب چودھری جاوید کٹاریا گجر جناب، بہت بہت شکریہ۔ میرے نال میرا چھوٹا ویر حمزہ انصاری میاں چنوں والا، بہت ودھیا کھیڈ کبڈی دا بلارا اے۔ سو پنجابی بولاں دا بادشاہ وی آکھیے تے گھٹ گل نہیں ہیگی۔ سو بھرا پجیا اج میاں چنوں توں، میرا چھوٹا ویر آ، سو بہت زیادہ شکریہ۔ جناب چودھری ارشاد باجوہ جی گوجرے والے جناب، بہت زیادہ شکریہ جناب، 1000 روپیہ انعام حوصلہ افزائی دا، بہت بہت شکریہ چودھری ارشاد باجوہ۔ اج میں فیر اک واری چیتے کراواں، ایہہ اوہ دھرتی آ جیہڑی دھرتی دی ککھوں کدی جناب لیاقت باجوے مرحوم ورگے سٹار کھڈاری پیدا ہوئے۔ ایہہ اوہ دھرتی آ سر عبداللطیف عرف ڈیڈی پاکستان ریلوے والے، ایہہ ایسے دھرتی توں بلونگ کیتا۔ اس توں بعد ایس دھرتی دی کبڈی جیہڑی چلاؤنے دے وچ وحید عالم سرویا دبئی والا ساڈا کھیڈ کبڈی دا بہت وڈا پروموٹر آ، جناب استاد عباس باجوہ جی، جناب ایہناں متراں دا بہت بہت شکریہ۔ باجوہ پریوار، سرویا پریوار، 664/5، جناب بہت بہت شکریہ۔ جناب دے نال نال جناب حاجی فیض اللہ صاحب، 664/5، پیرو مرشد صاحب ساڈے جنہاں دے چھتر چھاویں ایہہ کبڈی کپ، شہزاد ارائیں مرحوم، طارق فوجی مرحوم، ایہناں نوں چیتے کردیاں ہویاں اج دا کبڈی کپ۔ سو بہت بہت شکریہ ساڈے جناب استاد عباس باجوہ، جناب اس دے نال نال وحید عالم سرویا دبئی، شرافت باجوہ، صداقت باجوہ، قدیر عالم سرویا، شبیر عالم سرویا، جہانگیر عالم سرویا، جناب بابا نواز لمبردار سرویا صاحب، جناب چودھری وقاص باجوہ، چودھری اخلاق باجوہ، آفاق باجوہ، اسامہ رؤف، امانت علی باجوہ، جناب چودھری عارف باجوہ، چودھری ارشاد باجوہ گوجرا اور چودھری جاوید باجوہ، چودھری اظہار سرویا، جناب نوید لکھن صاحب، انوار الحق سرویا اور جناب عثمان سرویا بحریہ ٹاؤن، عرفان سرویا بحریہ ٹاؤن، گلریز باجوہ، گلفام باجوہ اور جناب چودھری غلام شبیر چدھر اک چک، جناب بہت بہت شکریہ سارے متراں دا۔ اور اج دے ساڈے مہمان خصوصی جناب چودھری خوشی جٹ امیدوار ایم پی اے، انشاءاللہ پج رہے آ ساڈے اج دے مہمان گرامی۔ حمزہ چل یار۔ Hello, hello, mic testing, hello, hello. نحمده ونصلي ونسلم على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رب لا تذرني فردا وأنت خير الوارثين. صدق الله العظيم. یا صاحب الجمال، یا سید البشر، یا صاحب الجمال، یا سید البشر، من وجهك المنير لقد نور القمر، لا يمكن الثناء كما كان حقه۔ بعد از خدا بزرگ تو ہی قصہ مختصر۔ بلغ العلى بكماله، كشف الدجى بجماله، حسنت جميع خصاله، صلوا عليه وآله۔ اللهم صل على سيدنا محمد وآله وعترته بعدد كل معلوم لك۔ أستغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه۔ یا حی یا قیوم، کہ رحمت تیری صدقہ محنت کر کے اسیں لینیاں اے منزلاں پار ربا میریا۔ نظراں چوں ڈگے کدے چکے نہیں او جاندے، سانوں نظراں چوں ڈگنوں بچا ربا میریا۔ بھیتی ایں توں میری ہر رگ رگ دا، ہر ساہ نال کیتے آ گناہ ربا میریا۔ مینوں گمنام نوں سی کون جاندا، رحمت تیری تے چنوں والا، چنوں والا، کراتی ہر تھاں ربا میریا۔ مینوں گمنام نوں سی کون جاندا، رحمت تیری تے چنوں والا، چنوں والا، کراتی ہر تھاں ربا میریا۔ تے نیویں پا کے محنتاں کردے رہے آں، نیویں پا کے محنتاں کردے رہے آں، کدے سستی دے نہیں گاہک بنے۔ جدوں گھر توں نکلے سی ربا، خورے کنیاں لئی مذاق بنے۔ ہتھ کہی چلا کے گھس گئے سی، گارے نال لبڑے گٹے سی۔ ربا سوہنیا کرپا تیری اے، نہیں تے اینے جوگے کتھے سی۔ ربا سوہنیا کرپا تیری اے، نہیں تے اینے جوگے کتھے سی۔ تے حضرت بابا نور فقیر سرکار سب نوں منگیاں مراداں ونڈے، کوئی روٹیاں، کوئی ووہٹیاں، کوئی بھالدی آ منڈے۔ میں وی آکھوں گی میری وی جڑ لاؤ، میں پیر نوں مناؤن چلی آں، جنھے ویکھنا تماشا آؤ، میں پیر نوں مناؤن چلی آں۔ سالانہ عرس میلہ اس علاقے دے عین کہندے وڈے میلیاں دے وچ اس میلے دا نام ہے حضرت بابا نور فقیر کبڈی ٹورنامنٹ۔ اور شکریہ ادا کردے جناب ساڈے ٹورنامنٹ چیف آرگنائزر، اسے دھرتی دا کھیڈ کبڈی دا اک بہت وڈا نام ہے جناب چوہدری وحید عالم سرویا صاحب دبئی والے، اور جناب چوہدری شرافت علی باجوہ صاحب جنرل کونسلر، اور انہاں دے نال جناب چوہدری اسامہ رؤف جٹ صاحب، اور تمام سرویا برادرز دا بہت بہت شکریہ، باجوہ بردر دا بہت بہت شکریہ، جنہاں دیاں دن رات محنتاں کاوشاں دے نال ہر سال دی طرح آہ سال وی عین کہندے گلاں نیاریاں ہونیاں نیں۔ چوٹی دیاں ٹیماں چار ساڈے ٹوبھے دیاں، ہر ٹیم نوں کہندے دو پلیئر جیہڑے آل پاکستان اوپن انٹرنیشنل لیول دے انشاءاللہ تھوڑی دیر توں بعد ساڈے اسے گراؤنڈ دا ہار تے شنگار بنن گے۔ اور شکریہ ادا کردے جناب چوہدری جہانگیر پٹواری صاحب، انہاں دے نال جناب چوہدری قدیر عالم سرویا صاحب، جناب چوہدری شبیر عالم سرویا صاحب، بھائی وقاص باجوہ جی، جناب چوہدری اخلاق باجوہ صاحب، افاق باجوہ ساڈا ویر، اور بابا نور فقیر کبڈی کلب دے کوچ جناب چوہدری غلام عباس باجوہ صاحب، ساڈا ویر دھانا قصائی، اسے پنڈ دا ٹاپ the جافی، اور نال جنے وی ویراں نے اس ایونٹ نوں کامیاب کراؤن واسطے جناب تنو منو اس سمیں ساتھ دتا، ساریاں بھراواں دا گہہ گڈواں اسیں دھنواد کردے آں۔ ہن جے ٹائیاں پے گئیاں تے پہلے میچ والیاں ٹیماں نوں بینتی آ، ویر بن کے، برو بن کے، بردر بن کے پہلے میچ والیاں ٹیماں اوہ تیار بر تیار ہو کے ساڈے گراؤنڈ دا ہار تے شنگار بن گئیاں۔ ساڈے انٹرنیشنل میچ ریفری جناب فخرِ پیر محل بھائی وسیم صاحب، 681/22، چھوٹو رامل دی دھرتی توں پہنچے، انہاں دا وی دلوں ستکار ہے۔ اور نال سیانے ریفریاں دے وچ نام بولدا وی ایں کہہ لو وی اڈدے پرندیاں دے پر گن لیندے آ۔ استاد گل حسین جٹ صاحب، 689/31 گرنٹیاں پنڈ توں پہنچے آ، انہاں نوں وی ویلکم آکھدے آ۔ اور اسے دھرتی دا، اسے ایریے دا مان، جنہاں دے کر کے بہت سارے کھڈاریاں دی روزی روٹی وی چلدی ہے، کیونکہ بہت سارے کھڈاری جیہڑے آرمی دے وچ بھرتی کرائے آ، استاد نیاز بربال صاحب، انہاں دا وی بہت بہت شکریہ، بڑی مہربانی۔ اور ساڈا ویر بھائی کامران کامی جٹ اور بھا جی واہر رندھاوا صاحب انٹرنیشنل میچ ریفری، بڑا مان ہویا جدوں آہ سال، پچھلے سال 2025 دے وچ وچ، بحرین دے وچ اپنیاں سیواواں دے کے آئے آ بھائی واہا رندھاوا صاحب، اوہناں دا وی بہت بہت شکریہ، بڑی مہربانی۔ استاد ریاض برمال صاحب، پاکستان ریلوے، اوہ وی ایس ویلے جناب ساڈے سٹیج دا شنگار بنے ہوئے آ۔ ست بسم اللہ، جی آیاں نوں۔ جنے ریفری پجے آ، جنے لائیو والے بھرا پجے آ، ساڈے ویر پنجابی کبڈی کلب یوٹیوب پیج تے لائیو کور دین واسطے بھائی عرفان حیدر صاحب اور نال پنجابی میڈیا میاں وسیم صاحب اور سپورٹس نواں لاہور جناب بھائی عمران مانا صاحب، ایہہ کھیڈدے وی رہے آ اور کبڈی the number 1 channel جناب کبڈی دا عشق، اوہناں دا وی جناب بہت بہت زیادہ شکریہ، بڑی مہربانی، جنہاں نے اپنا خصوصی ٹائم کڈھیا ساڈے میلے نوں دنیا بھر دے وچ لائیو کوریج کرن واسطے پجی۔ اور کبڈی نوں زیرو توں چا کے ہیرو تک کرن دا سفر بڑا لما، گلاں کہندے 2014 توں ایہناں کھیڈ میداناں دے وچ چلدیاں آ رہیاں نیں۔ عین کہندے بڑا سماں لگیا۔ لوک کہن نوں کہہ دیندے آ وی فلانا اینے پیسے کماؤندا آ، پلیئر اینے پیسے کماؤندے آ، بلارے اینے پیسے کماؤندے، پر سماں لگدا میرے ویرو۔ ٹائم آؤندا پر ٹائم لگدا، ٹائم آؤندا پر ٹائم لگدا۔ محنت کردے رہیا کرو۔ ورلڈ کبڈی ٹی وی 754 توں آئے سی۔ ٹھیک ہے جی، ورلڈ کبڈی ٹی وی تے وی ایہہ میلہ جی لائیو ہے اور میرے نال بولاں دی سانجھ پاؤن گے جناب ساڈا ویر علی باجوہ، 316 تلونڈی گوجرے دی دھرتی تے پجیا ہے اور نال ساڈے وڈے بھرا نیں جی وائس آف پاکستان بھاجی ابرار ہیرا صاحب، انٹرنیشنل کبڈی کمنٹیٹر۔ ایہہ میرے فیورٹ بلارے آ۔ کلے بلاریاں چوں نئیں، انسان وی ودھیا نیں، کیونکہ بھائی طاہر، وڈا بندہ اوہی ہوندا جیہدے کول چھوٹا بندہ کھڑو کے اپنے آپ نوں چھوٹا نہ فیل کرے۔ وڈا بندہ اوہی ہوندا۔ ایہہ ساڈے پنجاب دا اوہ بلارا، اسیں نال کھڑے ہوئیے پتہ ہی نئیں ہوندا وی ساڈے توں سینئر ہے یا جونیئر ہے۔ عین بڑے سکون نال، پیار نال، بناں ڈر توں ہو کے کمنٹری کریدی اور پورا موقع دیندے آ۔ اوہناں نوں پتہ وی نویں بندے آ، ایہہ کرن گے تے اسیں ایہناں نوں اگے لے کے آؤنا ہے۔ نئیں تے کئی ایداں دے وی بندے ہونے، ہن میں کہنا نئیں چاہندا، اوہ بولن ہی نئیں دیندے۔ اوہ کہندے کتے ایہہ نہ اگے آ جان، کتے ساڈی روزی نال روٹی نہ کٹی جاوے۔ حالانکہ اوہ مالک نے دینا ہوندا ہے، کوئی وی کسے دی روزی روٹی نئیں کٹ سکدا۔ جے ایہہ گل ہوندی تے چنو والا اج کمالیے نئیں، اپنے پنڈ 14 چک ہی ہونا سی، کیونکہ بڑیاں نے زور لایا پر فک پئی نہ، لوک جمے ساڈے کولوں سڑن دے لئی، بڑیاں دی محفل وچوں اٹھ کے آئے آں۔ چوہدری وحید عالم سرویا جی، اک تیرے نال کھڑن دے لئی بڑیاں دی محفل وچوں۔ دوبارہ جی، کہ بڑیاں نے زور لایا پر فک پئی نہ، بڑیاں نے زور لایا پر فک پئی نہ، لوک جمے ساڈے کولوں سڑن دے لئی، بڑیاں دی محفل وچوں اٹھ کے آئے آں۔ چوہدری وحید عالم سرویا صاحب، اک تیرے نال کھڑن دے لئی بڑیاں دی محفل وچوں اٹھ کے آئے آں۔ جٹا، اک تیرے نال کھڑن دے لئی۔ تے بھیڑاں وچوں لنگھ کے آیاں، ماڑا سماں پٹھا کر ٹنگ کے آیاں۔ ہجے قسمت نوں بھاجی پاؤنی آ، بےبے دی ہر اک ریجھ پگاؤنی آ۔ سر لیکھاں دے چڑھ کے بولاں گے، قسمت نوں لگے جندے آ، بس محنت کر کے کھولاں گے۔ ساڈی چپ ہی چپ کراؤ گی، بس ٹائم آؤن تے بولاں گے۔ ساڈی چپ ہی چپ کراؤ گی، بس ٹائم آؤن تے بولاں گے۔ باقی جنے وی ستکار دیو گے، ساڈی سنگت پجی آ، کیونکہ ایہناں کر کے کبڈی آ۔ تسیں آ کے کہندے تاڑیاں ماردے او، ساڈے ویکھن آؤندے او، کبڈی دا آنند ماردے او، تاں کر کے کبڈی کہندے ایہہ کولیاں والی گلاس، کولیاں گلاساں والی کھیڈ کہندے ایس سمیں کروڑاں دے وچ، لکھیں کروڑاں دے وچ پج گئی اے۔ ایہہ پنجابیاں دا میں تہہ دل توں دھنواد کردا، جیہڑے ساڈی اس کبڈی کپ نوں پروموٹ کر رہے آ، کبڈی نوں پروموٹ کر رہے آ، تنوں منوں جان دے نال، پیسے دے نال، مایا دے نال کبڈی پروموٹ کر رہے آ۔ ساریاں دا بہت بہت شکریہ۔ اور چوہدری نوید صاحب بحریہ ٹاؤن اسلام آباد والے، اوہ وی اچیچے طور تے پجے، اسیں مس کر رہے آں۔ چوہدری غلام عباس صاحب جناب بحریہ ٹاؤن اسلام آباد کجھ وجوہات کر کے نہیں پہنچ سکے۔ اور ساڈے نال لائیو تے ایس سمیں جناب چوہدری طاہر محمود صاحب، RTTC inner craft technology, Chaudhry رفیع سدھو صاحب برانڈ کبڈی پروموٹر، اوہ وی لائیو جڑے ہوئے آ، اوہناں دا جناب بہت بہت شکریہ، بڑی مہربانی۔ جناب چوہدری صداقت علی باجوہ صاحب پنجاب پولیس والے، اوہ وی اچیچے طور تے پجے، اوہناں دا وی بہت بہت شکریہ۔ اور ارشاد باجوہ صاحب گوجرے توں پہنچے، وی کبڈی نال بہت زیادہ پیار کردے آ، محبتاں نیں ایہناں دیاں، اور اینا پیار کردے وی کبڈی کپ جتھے مرضی ہووے، جے اسیں لائیو ول جھاتی مار لئیے نا، ایہہ ضرور لائیو جڑے ہوندے آ۔ جناب بہت شکریہ ارشاد باجوہ صاحب، اوہناں ولوں ساڈے لئی وی ڈھیر سارا پیار محبت آئی، پیار پریت دا بہت بہت شکریہ، بڑی مہربانی۔ اور اک فرمائش آئی سی اپنے بھائی عبدالرحمان گجر دی وی گھڑے والی نظم جیہڑی اے نا، اوہ ضرور نوٹ کرواؤنی اے کہ چنگے بھاگ نیں گھڑیا تیرے، چنگے بھاگ نے گھڑیا تیرے، چڑھیا جانا ڈھاک پرائی۔ چوڑے والی بانہہ سجن دی، رکھدا گل وچ پائی۔ اگوں گھڑا کہندا، پہلاں مار کئیاں دی کھادی، فیر گھر گھمیار دے آئے۔ رل پانی وچ گارا ہوئے، چکدے سیس کٹائے۔ اٹھ پہر اگ ہجر دی ساڑی، جا کے رنگ وٹائے۔ گلی گلی جد ہوکا دتا، فیر گھر محبوب دے آئے۔ گل رسی پا کے کھوہ وچ لمکے، گن گن گوتے لائے۔ اینے دکھڑے سہہ کے بلھیا، اسیں گھر محبوب دے آئے۔ فیر وی لوکی کہندے نیں، چنگے بھاگ نے گھڑیا تیرے، چڑھیا جانا ڈھاک پرائی۔ چوڑے والی بانہہ سجن دی، رکھدا گل وچ پائی۔ کبڈی پروموٹر اور یاداں نیں اس میدان دے نال، اللہ پاک جنتاں دے وچ گھر دیوے۔ جناب چوہدری عبدالرؤف جٹ مرحوم۔ ٹیڈی جی، دھانے قصائی دے باپو جی اور چوہدری عبدالرؤف جٹ صاحب مرحوم، جنہاں دیاں بہت ساریاں یاداں نیں ایہناں کبڈی کپاں دے نال، اور سپیشلی طور تے بھائی ابرار ہیرا ہوناں دے نال وی بہت سارا پیار سیگا کہ رنگ برنگیاں یاداں چھڈ کے، رنگ برنگیاں یاداں چھڈ کے، بلکدیاں فریاداں چھڈ کے، پنجے وقت نمازاں چھڈ کے، چھڈ کے دنیاداری پنچھی اڈ گئے نیں، اڈ گئے مار اڈارے، پنچھی اڈ گئے نیں، اڈ گئے مار اڈارے۔ اور ساڈے ویر بھائی عمران لطیف صاحب، چوہدری غلام شبیر چندر صاحب، ست بسم اللہ، جی آیاں نوں۔ سو پہلے میچ والیاں ٹیماں ویرے بناں دیری توں ہن تیار ہو کے آ جاؤ گراؤنڈ دے وچ۔ بابا نور فقیر کبڈی کلب 664 بٹا 5، دوجے پاسے کلب آؤگا جی ساڈا 328 جی پیر دا کبڈی کلب ٹوبا۔ ٹیماں اگے ہتھ جوڑ بینتی کہ ٹیماں گراؤنڈ دے وچ آ جاؤ۔ میرے نال ابرار ہیرا میرا بھرا پجیا۔ جد میں کمنٹری شروع کیتی سی، میں دسدا جاواں کہ میں ابرار ہیرے نوں، اعجاز پارس استاد نوں، عابد امجد ہوراں نوں ویہندا ہوندا سیگا کہ کنا دنیا پیار کردی آ۔ فیر میں ویکھن لگ پیا رپندر جلال مکھن والی نوں، امریک کھوسے کوٹلے نوں۔ سو پہلاں میں بولیا ابرار ہیرے نال، فیر استاد اعجاز پارس نال، فیر ودیس جا کے امریک کھوسے کوٹلے نال بولیا۔ دنیا دے ہر بلارے نال پیار کیتا، دنیا دے ہر کونے چ جا کے پنجابی بول سانجھے کیتے نیں۔ رب ساڈی ایس دھرتی نوں، ساڈی ایس کھیڈ نوں، ساڈے پنجاب نوں ہمیشہ ایسا ہی ہسدا وسدا خوش رکھے کہ ساڈا دیس ہے ساڈی جان، دیس پنجاب دی وکھری شان، کہ ساڈا دیس ہے ساڈی جان، دیس پنجاب دی وکھری شان۔ ایتھے سورج چانن ونڈے، سارے موسم تتے ٹھنڈے، گڈے پریتاں والے جھنڈے، کنک کپاہواں نالے گنڈے، لہندے چڑھدے سارے کھان۔ ساڈا دیس ہے ساڈی جان، دیس پنجاب دی وکھری شان۔ بھگت سنگھ تے دلہ بھٹی، جگے جگ تے بابا کھٹی، جبڑو دے رج دھوڑ ہے پٹی، ایتھے جمدے شیر جوان۔ ساڈا دیس ہے ساڈی جان، دیس پنجاب دی وکھری شان۔ تے گرو نانک تے بلھا ایتھے، فیض فرید دا کھلا ایتھے، ہر سادھو انملا ایتھے، وارث شاہ نئیں بھلا ایتھے، جی نگہ جگ تک رہو جہان۔ ساڈا دیس ہے ساڈی جان، دیس پنجاب دی وکھری شان۔ پگاں تے فنکاریاں ایتھے، پگاں تے فنکاریاں ایتھے، پریتاں لین اڈاریاں ایتھے، یاراں دے نال یاریاں ایتھے، کوئی کھیڈ کھڈاریاں ایتھے، ایتھے گھر گھر پلدے سانھ۔ دیس ہے ساڈی جان، دیس پنجاب دی وکھری شان۔ رب ایہہ دیس نوں، ایس دھرتی نوں ہر تتی لو توں بچا کے رکھے۔ تے میں پنجابی، پنجاب دے رہن والا، سدا خیر پنجاب دی منگدا ہاں۔ کہ میں پنجابی، پنجاب دے رہن والا، سدا خیر پنجاب دی منگدا ہاں۔ سکھ عربی تاں فارسی گو کر کے، تھوڑا تھوڑا انگریزی وی انگدا ہاں۔ ربا ایتھے توں یوپی چ کراں گلاں، ایس ادب نوں چھکے تے ٹنگدا ہاں۔ موتی کسے پنجابن دی اکھ دا ہاں، ٹوٹا کسے پنجابن دی ونگ دا ہاں۔ رب، پنجاب اے تاں اسیں آں، رب نے سانوں اک جنت دتی اے۔ سو پنجابی کھیڈاں دی ماں کھیڈ، جیہنوں کبڈی کہندے آ، دنیا دی پرسدھ کھیڈاں وچ کھیڈ بن گئی اے۔ ہن یورپ کھیڈی جاوے، یو کے، یو ایس اے، کینیڈا دے کیہڑے گراؤنڈاں چ کھیڈی جاوے، جیہڑے کہندے فیصل آباد نہیں سی دیکھ سکدے، ہن کینیڈا جاندے آ، نیوزی لینڈ جاندے آ، یو کے جاندے آ۔ ایہہ جیہڑے کہندے کدی جنہاں نوں دنیا، گھر والے چنگا نہیں جاندے، دنیا جاندی اے۔ ایہہ کھیڈ نوں سلام آ، ساڈی ماں کھیڈ نوں۔ سو رب ایس کھیڈ نوں ایدھر زندہ رکھے۔ ایدھر آفاق باجوے ہوری، اخلاق باجوے ہوری، شرافت باجوے ہوری اور چودھری عباس باجوہ، ون اینڈ اونلی، جنہاں دی وڈیاں سانجھاں اج دے کبڈی کپ دے۔ رب بھراواں نوں سلامت رکھے۔ کہندا نا، نہیں دیس کوئی پنجاب جیہا۔ کہندا نا، نہیں دیس کوئی پنجاب جیہا، کتے ہور نہیں جٹ دی یاری، نہیں کونی ورگا کھیڈ کوئی، میں پھر لئی دنیا ساری۔ ایتھے ماواں شیر پالدیاں، ددھ مکھناں لسیاں نال، ایتھے گبھرو پاؤندے کوڈیاں، اوندا دھرتی اُت بھونچال۔ ایتھے اچے شملے سراں تے، ایتھے پھبدی ہے سرداری، نہیں دیس کوئی پنجاب جیہا، کتے ہور نہیں جٹ دی یاری، نہیں کونی ورگا کھیڈ کوئی، میں پھر لئی دنیا ساری۔ اور میرے گراؤنڈ دے وچ ٹوبہ کبڈی فیڈریشن دے صدر جناب چودھری مطلوب اویس 311 والے اور پردھان سنیارا کوچ ٹوبے دا، ساڈا مان ہے ساڈے ٹوبے دا، کہ لیندی دنیا تک جٹا تیرے تے مان رہوگا۔ کہندے آ استاد راشد جٹ دے نال نال ساڈا رانا ماجد چیمپیئن بھرا وی پجیا۔ سو کہندے آ ٹوبے دے وچ اگر ایہہ 100 میچ ہووے تاں 95 تاں چیمپیئن دے ہی ہوندے آ، چیمپیئن جتدا۔ سو رانا ماجد شہزادہ، نال نال ساڈا حافظ شہزاد رجانے والے۔ سو بہت شکریہ ایہناں بھراواں دا جو پجے آ ساڈے اج دے کھیڈ میلے دے اُتے۔ اور بابا نور فقیر کبڈی کلب عید عالم سرویا، ایندا کلب اج دوئے پاسے 328 رندھاوا کبڈی کلب، دوویں کلب کٹ کر کے جلد از جلد پہنچ جاوو۔ اور ایدھر چودھری طارق محمود جی RTC Lahore والے اور غلام مرسلین سرویا جی، جناب اوہناں ولوں جناب 1000 روپیہ ساڈے لئی انعام، انعام دا بہت زیادہ شکریہ۔ ہیرا جی، ضرور بول سانجھے کریو۔ جی۔ شکیل جٹ والے، شکیل جٹ، اک تاں ہیلو۔ اور دسدے جائیے کہ دنیا دا پرسدھ کھڈاری جو ساتھوں وکھ ہویا اے، تاں اج وی لوکاں دے دلاں چ وسدا اے، جیہنوں اج وی دنیا بہت یاد کردی اے، شکیل جٹ شہید 320 ٹوبے والا۔ سو ٹوبے دا اوہ سلگ سپوت جیہنے ٹوبے دا دنیا بھر دے وچ نام اچا کیتا، اوہنوں چیتے کرن لئی، اوہنوں یاد کرن لئی 9-10 مئی 320 دے کھیڈ گراؤنڈ دے وچ بہت وڈا کھیڈ کپ رکھیا گیا، جتھے 9 تاریخ والے دن ضلعے ٹوبے دے اٹھ چوٹی دے کلب آ رہے نیں اور 10 تاریخ والے دن ہاؤس آف پیر شیر پنجاب tiger kabaddi club, BRB metro, Muzammil بوٹا رائل کنگ اور ننکانہ صاحب کبڈی کلب۔ ایہہ چار کلب، پاکستان دا ہر پلیئر 10 مئی 320 ٹوبے دی دھرتی تے پج رہے آ۔ استاد ذوالفقار جٹ جی، استاد راشد جٹ جی اور سارے پنڈ دی سانجھ نال بہت وڈا کبڈی یدھ جیہڑا 320 دے دھرتی تے ہون جا رہیا۔ سارے بھرا 9-10 تریک نوں آؤ، آپاں رل کے شکیل جٹ نوں چیتے کریے، دعا کریے۔ سو ہر پلیئر انشاءاللہ پج رہیا جی اوتھے۔ ہیرا جی، چلو ضرور حمد پڑھو۔ جی، انتہائی شکریہ، بڑی مہربانی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اس پاک ذات کے نام سے جو بڑا مہربان، نہایت رحم کرنے والا ہے۔ وتعز من تشاء وتذل من تشاء۔ اللہ جسے چاہے عزت دے، جسے چاہے ذلت دے۔ کبھی عرش پر، کبھی فرش پر، کبھی ان کے در، کبھی در بدر۔ غمِ عاشقی تیرا شکریہ، میں کہاں کہاں سے گزر گیا۔ کبھی راستوں میں تنہا، کبھی ہوں بہ رودِ صحرا۔ میں جنوں کا ہمسفر ہوں، میرا کوئی گھر نہیں۔ کاف ککھاں دیاں حویلیاں، رہن کلیاں، چونے گج حویلیاں ڈھہندیاں نیں۔ ڈانگ اوکھڑے سوکھڑے نبھ جاندے، گلاں یاد سجناں دیاں رہندیاں نیں۔ جدوں موت ہوری آ پان پھیرا، مہندیاں ہتھاں تے لگیاں رہندیاں نیں۔ وارث شاہ ماپے اودوں یاد آؤندے، جدوں پین مصیبتاں بھاریاں نیں۔ سب توں پہلے آئے ہوئے تمام کبڈی دے خوبصورت شائقین نوں ویلکم، جی آیاں نوں، ست بسم اللہ۔ بابا نور فقیر عرس مبارک ہر سال دی طرح ایسے سال 664/5 تہاڈے پنڈ دی دھرتی دے اتے آل پاکستان سرکل سٹائل کبڈی میلہ، جیہدے وچ انٹرنیشنل، نیشنل ڈپارٹ دے پلیئر، جنہاں نوں تسی یوٹیوب چینل تے ویکھیا، فیس بک پیجاں تے ویکھیا یا ٹک ٹاک تے ویکھیا، جو الحمدللہ سارے پلیئر چوہدری وحید عالم سرویا جٹ، گولڈن کبڈی پروموٹر، 4x4 دھکڑ دھاوی، حال مقیم آف دبئی، اور چوہدری اسامہ جٹ صاحب، اوہناں نے سد کے دسیا اے کہ کبڈی انج کرائی دی اے پنڈ دے وچ۔ میں انتہائی شکریہ ادا کردا، بڑی مہربانی۔ اور اس پنڈ دے لیجنڈ کبڈی کھڈاری جناب استاداں دے استاد لیاقت باجوہ مرحوم، محکمہ پنجاب پولیس، اور استاد عبداللطیف عرف ٹیڈی، جیہڑے اس دنیا توں پردہ فرما چکے نیں، اور میرے وڈے لالا جی چوہدری عبدالرؤف جٹ، چوہدری عبدالرؤف جٹ، اللہ پاک ایہناں شخصیتاں نوں جنت وچ کروٹ کروٹ جگہ دیوے۔ اوہناں دے صاحبزادے اج ساڈے گراؤنڈ دے وچ نیں۔ جیہڑا جیہڑا بندہ آہ تناں دا جیہڑا میں ناں لیا اے، اک واری یار ایہناں دی تاڑی بندی کہ نہیں بندی؟ پنڈ آلیو دسو، تاڑی ذرا ٹکا کے۔ کہ نبی جی اکھ دا تارا تے حیدر، نبی جی دی اکھ دا تارا تے حیدر، ٹٹیاں دلاں دا سہارا تے حیدر، مرحب نوں مارے لتاڑے تے حیدر، خیبر دے در نوں اکھاڑے تے حیدر، عقلاں دے پینڈے سمیٹے تے حیدر، نبی جی دے بستر تے لیٹے تے حیدر، ہنگارا وفا دا جے بھریا تے حیدر، کفر کولوں اکا نہ ڈریا تے حیدر۔ دساں کیویں شان میں حق دے ولی دی، نبی چائے موڈھے تے پتر علی دے، کربل نوں رنگن تے پتر علی دے، موتوں نہ سنگن تے پتر علی دے، لڑیا یا دھریا قبیلہ علی دا، موت تک رسائی وسیلہ علی دا، تعلیم اک سہارا تے مولا علی اے، نبی جی دا پیارا تے مولا علی اے۔ کہ منافق کدے وی موالی نہیں ہوندے، مومن کدے وی مودت توں خالی نہیں ہوندے۔ ساکوں علی تے بھروسہ اے بابا، ملنگاں دے کشکول خالی نہیں ہوندے۔ ہلالی موالی، نعرۂ حیدری۔ جی، ماکو کبڈی کلب دے نمبر 29 اور آفاق کبڈی کلب نمبر 31۔ جی، چھوٹیاں ٹیماں دے میچ کلیئر جناب، مبارکباد۔ اور میرے گراؤنڈ دی زینت جناب چوہدری مطلوب وین صاحب، پریزیڈنٹ کبڈی فیڈریشن آف ٹوبہ ٹیک سنگھ، چک نمبر 311، شورکوٹ، ویلکم، خوش آمدید چوہدری احسان دانش صاحب، انتہائی شکریہ، بڑی مہربانی۔ پچھے ہو جاؤ، جتھے لگیاں نا۔ جی، اور جناب ساڈے قابل عزت، قابل احترام استاد عباس باجوہ صاحب، وحید عالم سرویا صاحب آف دبئی، شرافت باجوہ صاحب، صداقت علی باجوہ صاحب، قدیر عالم سرویا صاحب، شبیر عالم سرویا صاحب، جہانگیر عالم سرویا صاحب، سرویا برادران، انتہائی شکریہ، بڑی مہربانی۔ اور ساڈے بھائی گلفام باجوہ، گلریز باجوہ اور میرا ببر شیر بھرا چوہدری اسامہ جٹ، جٹا تیرے کھڑاک اے۔ چوہدری اسامہ جٹ، یاراں دا یار، اگر گل سن رہیا تے اک منٹ میرے کول تشریف لے آوے۔ ساڈا بھائی چوہدری اسامہ رؤف صاحب، please come to the mic، اک منٹ واسطے تہانوں آنا پینا اے۔ اور ایدھر ساڈے استاد عباس صاحب، ٹیماں اگے ریکویسٹ اے بھائی جان، پہلے میچ دیاں ٹیماں گراؤنڈے تشریف لے آؤ، پہلے میچ دیاں ٹیماں گراؤنڈے تشریف لے آؤ جناب، بڑی مہربانی، بہت شکریہ۔ اس وقت اسامہ صاحب، آپاں لائیو، پوری دنیا سانوں دیکھ رہی اے اس یوٹیوب دے راہیں، فیس بک پیج دے راہیں۔ لکھاں لوک آؤٹ آف کنٹری دے وچ بہہ کے، دبئی دے وچ، سعودیہ دے وچ بہہ کے اس میچ نوں انجوائے کر رہے نیں۔ میرے نال تسی کیمرے دی اکھ دے وچ ویکھ رہے ہو انٹرنیشنل بزنس مین، جنہاں نے چوہدری عبدالرؤف جٹ، جیہڑے اس دنیا توں پردہ فرما چکے نیں، بہت اچھے انسان سن۔ میرا اوہناں نال تقریباً 14 توں 15 سال دا تعلق۔ اوہناں توں بعد اگر اس پنڈ دے وچ آنا نصیب ہویا تے ساڈے بھرا چوہدری اسامہ جٹ صاحب، اوہناں نے آکھیا کہ جب تک میری زندگی انشاءاللہ ویریا توں آندا رہیں گا۔ اللہ پاک ہمیشہ سلامت رکھے ایہناں بھراواں نوں۔ کہ پاشا زندگی دا ایڈا نہیں پختہ، توں وی ہر جانا، میں وی ہر جانا، ہر شے اپنے اصل نوں جا رہی اے، توں وی گھر جانا، میں وی گھر جانا۔ جیکر زندگی دا راز سمجھ لیا، توں وی تر جانا، میں وی تر جانا۔ سانجھی ہوندی آ موت سردار سائیاں، توں وی مر جانا، میں وی مر جانا۔ تمبا زندگی دا ساڈا نہیں وجدیاں رہنا۔ ساڈی دلی دعا اے اسامہ جٹ صاحب دے والد محترم نوں اللہ پاک جنت چ جگہ دیوے۔ ہاں جی، ساڈا بھرا کبڈی دی خدمت کردا رہوے، کبڈی دے گراؤنڈ آباد کردا رہوے۔ Thank you so much ساڈے ویر جی۔ اور میرے نال بلارے ساڈے بھائی علی باجوہ، ینگ سٹار، اور حمزہ انصاری، ساڈے دوویں ویر ماشاءاللہ بہت سوہنے بلارے۔ اللہ پاک ایہناں نوں ہمیشہ سلامت رکھے، ایہناں گراؤنڈاں نوں آباد کردے نیں۔ اور سینئر جونیئر دی قدر کرن والے ساڈے ویر، thank you so مچ دوویں بھراواں نوں، موسٹ welcome. Ali Bajwa صاحب، لو you. حمزہ انصاری صاحب، ٹرک بھر کے لو you میرا ویر۔ ایہہ ٹیماں بھائی اسامہ جی کدوں آنیاں؟ 9 تاں وج گئے۔ لو جی شائقینِ کبڈی، پہلے تے ویرے تہاڈے ساریاں دا ایتھے آؤن تے جی آیاں نوں۔ آپاں سیانے آں ویرے، ڈنگراں نوں ہاکاں مار کے یا سوٹے پھڑ کے باہر کڈھیا جاندا ہوندا۔ جیہڑے بھرا آہ شکھر دپہرے ایتھے کھپدے رہے آ، آہ بانس لائے، فیر چار چفیر رسیاں لائیاں، کی فائدہ؟ ایہہ کاہدے واسطے لائیاں ویرے؟ ایس ٹائم کہ بکریاں نے اندر آؤنا سی تاں لائیاں، کوئی بھیڈاں نے آؤنا سی تاں لائیاں ویرے؟ تاکہ اک اشارہ ہوندا وا وی اس توں اگے نہیں آؤنا۔ سو جنے وی بھرا ساڈے، ویر ساڈے آ، بچے بیٹھے آ، تہاڈا دلوں ستکار آ، تہاڈے کرکے ای کبڈی آ۔ لیکن ویرے نظم و ضبط بنا کے رکھنا آپاں۔ سارے بھرا جیہڑی رسی لائی اوہدے باہرلے پاسے کھڑ کے، بیٹھ کھڑ کے ایہناں میچاں دا آنند لین گے۔ سو فیر توں ریکویسٹ آ سارے بھراواں نوں، آپے اٹھ جاؤ گے تے ودھیا گل آ۔ تے جے تہانوں آ کے سوٹی پھڑ کے کوئی بندہ یا پیار نال یا سوٹی پھڑ کے اٹھاؤگا تے فیر ویرے جانور تے بندیاں چ فرق نہیں ہوندا۔ سو ریکویسٹ آ، تسیں آپ سمجھدار او، شکھر دپہرے منڈے کھپدے رہے آ، کیوں کھپدے رہے؟ وی گراؤنڈ دا ماحول نہ خراب نہ ہووے، کوئی وی بندہ گراؤنڈ چ نہ آوے۔ سو ہن بینتی آ، بہت زیادہ انتظار ہو گیا۔ فلیکس دے اپر آپاں لکھیا سیگا وی ڈے اینڈ نائٹ۔ کم از کم تہانوں پتہ میں اس علاقے دے وچ ای سارا کمنٹری کردا۔ سو بہت سارے ویر سانوں پچھدے رہے، اسیں اوہناں نوں 6 یا اینڈ اسیں مغرب توں بعد دا دسدے رہے آں۔ تے ویرے ہن سانوں کی کہن فیر؟ ٹائم دیکھ لو کنا ہو گیا، کنا ہو گیا بھائی ٹائم؟ 9 وج چکے جی۔ 9 وجے دا سماں ہو چکیا۔ سو بینتی اے بھائی، پہلے میچ دیاں ٹیماں 328 بئی شمبر رندھاوا صاحب ٹیم لے آؤ اور مقامی ٹیم 664 بٹا 5 بابا نور فقیر کبڈی کلب، برائے مہربانی دوویں ٹیماں پہلے میچ واسطے کٹ کر کے ساڈے سٹیج دا ہار تے شنگار بنو۔ اور جناب ایہہ ساڈے چیف گیسٹ قابل عزت قابل احترام راجہ معظم صاحب 285 رجانے دی دھرتی توں اچیچے طور تے پجے جی۔ ست بسم اللہ، جی آیاں نوں۔ راجہ معظم صاحب جناب دبئی والے 285 پنڈ رجانے توں پہنچے آ اور اوہناں دے نال جناب پروفیسر سعد خالد صاحب، عبدالمجید صاحب پاکستان آرمی اور میاں بلال ساڈا ویر، ایہہ ساڈے بھرا رجانے دی دھرتی توں پہنچے آ۔ بھائی وحید عالم سروئے ہوراں دے نال، ایہناں دا وڈا پیار آ، مالک سلامت رکھے کہ سدا سلامت رہن یارانے، رشتے سکے بھراواں دے، راجے کھیلے مان کریدا، ایہناں سجیاں کھبیاں باہاں دے، راجے کھیلے مان کریدا، ایہناں سجیاں کھبیاں باہاں دے۔ ہاں جی، لو جی، ہن تاں ٹیماں گراؤنڈ دے وچ انٹر ہون لگیاں آ۔ جنے بھرا چٹے کپڑیے آ، پرائیویٹ بندے آ، سارے باہر نوں ہو جاؤ۔ جنے زیادہ بھائی بندے آ گراؤنڈ دے وچ، ریفریاں توں علاوہ سارے بھرا باہر نوں جاؤ۔ آپاں ہن ٹیماں جیہڑیاں گراؤنڈ دے وچ انٹر کریے جی، ٹیماں گراؤنڈ دے وچ انٹر کریے۔ اور جناب اک میچ دا سدا تاں ہر بھرا ضرور اپنے سانجھا کریے۔ دوسرا سالانہ لالا چک کبڈی کپ ضلع گجرات دی دھرتی تے جو 3 مئی والے دن ہون جا رہیا اے۔ سو ایہہ میچ جیہڑا کرا رہے نیں ساڈے گوندل پریوار دا، یاراں دا یار، متراں دے متر چوہدری ولید گوندل لالے چک والے، نال نال ساڈے میلے دے مالک بانیٔ میلہ جناب چوہدری توصیف گوندل لمبردار اور گوجرے دے کھیڈ کپاں دے بہت زیادہ سیوا کردے آ ساڈی کھڈاریاں دی، چوہدری ارشاد باجوہ، سو چوہدری استاد عباس باجوہ، باجوہ پریوار نے ہمیشہ نام اچا کیتا اے۔ ابرار ہیرا سوچدا ہونا پتہ نہیں علی باجوے دی برادری تاں اینا بول رہیا۔ ایہہ جیہڑے چنگا کم کردے، وحید عالم سروئے دا ناں اچا اے، کیونکہ چنگا کم کردا اے۔ کہندے نیں رتبے ملن مقدراں نال، بنن مقدر ہمتاں نال، ہمت ستگُر سچا بخشے، نظر سولی ہوئے دیال، راجا کھیلاں مہر سائیں دی۔ پے جاندی اے سدھی چال۔ راجا کھیلاں مہر سائیں دی، پے جاندی اے سدھی چال۔ بس باجوہ جی، ٹیماں نوں ہن بندے بھیجو ٹیماں دے کول اپنا۔ بابا نور فقیر کبڈی کلب اور 328 رندھاوا کبڈی کلب گراؤنڈ دے وچ آ جاؤ۔ بابا نور فقیر کبڈی کلب اور 328 رندھاوا کبڈی کلب، دوویں کلب گراؤنڈ دے وچ آ جاؤ۔ اور کل پرسوں ظفر علی سٹیڈیم دے وچ جو سپورٹس رما لاہور چینل والے بھرا ایہہ اور میچ کرا رہے نیں احمد گجر ہوری، ظفر علی سٹیڈیم ساہیوال، پاکستان واپڈا، پاکستان ریلوے، پاکستان آرمی اور پنجاب دی چار ٹیماں کھیڈ رہیاں۔ ظفر علی سٹیڈیم ساہیوال، سپورٹس رما لاہور، احمد گجر، نواں لاہور دبئی، میاں عثمان اشرف جی۔ ٹیماں اعلان سن لو جی، آخری 5 منٹاں چ دوواں ٹیماں اگے۔ بھائی عثمان، آخری 5 منٹاں دوواں ٹیماں۔ جی، میں انتہائی شکریہ ادا کراں گا ساڈے ببر شیر ویر جناب مہمان معظم، قابل عزت، قابل احترام چوہدری عمر شاہد گجر آف کمالیہ۔ ویلکم چوہدری عمر شاہد گجر صاحب، انتہائی شکریہ۔ باہمراہ جناب دے نال سرفراز خان صاحب، چوہدری میاں عدنان عزیز صاحب، حافظ احسان باری جٹ، حسیب انصاری، عامر اقبال انصاری، بڑی مہربانی۔ مکمل سنگت آف کمالیہ۔ گجر صاحب، کہ جیہڑی گزری زندگی، قسم خدا دی ماڑے کردار نہیں رکھے۔ او جیہدے سنگ رلے آں، اوہدے نال مرے آں، سکے قول قرار نہیں رکھے۔ تے جیہڑے بھیڑ دے ویلے کم نہیں آؤندے، او ہتھیار نہیں رکھے۔ کمالیے آلیا، بیلی مرد بنائے ہن چن چن کے، بد نسلے یار نہیں رکھے۔ بد نسلے یار نہیں رکھے۔ ہن ٹیماں نوں میری لاسٹ کال اے، 3 منٹ دا سماں دتا گیا۔ 3 منٹ دے اندر اندر دوویں ٹیماں بھائی تیار ہو کے آ جاؤ گراؤنڈ دے وچ۔ جد تک آپاں کبڈی کبڈی کردے آں، پر اج کبڈی دی دہائی، کبڈی دا تہانوں درد سناؤن لگا کہ میں کون سی تے کتھوں آئی سی، کہ میں کون سی تے کتھوں آئی سی، تہاڈے وڈیاں نے پنجاب چ چلائی سی۔ میں کھیڈ کبڈی پنجاب دی تے میں روندی بھُپا مار، میرے ناں تے ہر پاسے اج کل ہو رہی ہاہاکار۔ اک پاسے آ گینگسٹر تے دوجے پاسے ڈرگ دے لوکو، کجھ فیس بکی بدباناں نے آ چھیڑیا نواں یب وے لوکو۔ میرے سپنے کجھ ہور سی، سب کرتے چکنا چور وے لوکو۔ میں کھیڈ کبڈی پنجاب دی، بڑی ہو گئی آں مجبور وے لوکو۔ میری عزت کھیڈن والیاں کر کے ہوندی اے، میرے ناں تے سب the body گُندی اے۔ حق میرے وچ کون کھڑوگا، مینوں بڑا غرور وے لوکو۔ میں کھیڈ کبڈی پنجاب دی، بڑی ہو گئی آں مجبور وے لوکو۔ میرے ناں تے گھر کنے چلدے، میرے ناں تے گھر کنے چلدے، میرے ناں تے کئی فوکی چودھر کردے۔ رولا تہاڈا اپنا ہوندا، میرے اتے رہندے کڈھدے۔ ساؤنڈ، ریفری، ریڈیاں، کمنٹیٹر وی کرے مشہور وے لوکو۔ میں کھیڈ کبڈی پنجاب دی، بڑی ہو گئی آں مجبور وے لوکو۔ آ کجھ پیجاں والیاں نے ہر پاسے مینوں بڑا ہی بھنڈیا وے۔ کجھ کی ویوز واسطے چھج وچ پا کے چھنڈیا وے۔ میری گود وچ جو وی کھیڈیا، میں سب نوں سینے لایا اے۔ اے میرے سورمے پترو اے، کیوں ایویں رولا پایا اے؟ بیٹھ کے کڈھو حل کوئی اس دا، کیوں ایویں رولا پایا اے؟ جے ڈرگ ہیگا وی آ تاں کسے طریقے کرو ایہنوں دور وے لوکو۔ میں کھیڈ کبڈی پنجاب دی، بڑی ہو گئی آں مجبور وے لوکو۔ تے آ مرن والے وی میرے آ تے مارن والے وی میرے آ۔ پہلاں چڑھدے پنجاب چ گینگسٹر سی، ہن ساڈے ایدھر وی نیوزاں چلن لگ گئیاں نیں۔ آ پچھلے دن بھائی ذوالقرنین ڈوگر دے شاگرداں نال وی حادثہ آیا، ہور وی بڑے ہو چکے آ۔ کہ آ مرن والے وی میرے آ تے مارن والے وی میرے آ۔ اک منچ تے اکٹھے ہو جاؤ، کیوں پائے ایویں بکھیرے آ؟ میرے ناں تے ڈھڈ جو بھردے، وڈے وڈے مگرمچھ کیہڑے آ؟ نویاں پیڑھیاں نوں کی دسو گے، تسیں آہ سیاپے چھیڑے آ۔ میں دیپ امرگڑھ تے حمزہ انصاری چنوآلے دے راہیں درد بولیا، میرا کی قصور وے لوکو۔ میں کھیڈ کبڈی پنجاب دی، بڑی ہو گئی آں مجبور وے لوکو۔ لے ویرے، لائناں ودھیا لگیاں، قسم لگے ہر بندے نوں اک واری تاڑیاں مار دے رہے، سچ آئی آ تے۔ تاڑی مار دیو یار، بہت ودھیا حمزہ انصاری صاحب، تسیں گل کیتی آ، بہت ودھیا گل کیتی، سمجھدار بندے واسطے اشارہ ہی کافی اے۔ تے میں فیر التماس کراں گا، وحید عالم سرویا ساڈا بھائی لائیو دیکھ رہیا، ساڈا سپانسر، سرپرست، آرگنائزر۔ بھا جی، ٹیماں جیہڑیاں نیں، آخری کال اے ساڈی۔ استاد عباس جی، ایہناں دے مگر جانا پینا تہانوں۔ مہربانی کر کے ٹیماں جیہڑیاں دوویں چھیتی گراؤنڈے تشریف لے آؤ۔ برائے مہربانی جلدی آ جاؤ ٹیماں گراؤنڈ دے اندر۔ ساڈے چوہدری عمر شاہد گجر صاحب، بھائی سرفراز خان صاحب، میاں عدنان صاحب، حافظ احسان صاحب، حسیب انصاری صاحب، عامر اقبال انصاری صاحب آف کمالیہ۔ اج مکمل سنگت میچ انجوائے کر رہی اے۔ ساڈے بھائی، بڑی مہربانی، مکمل سنگت دا بہت شکریہ۔ اور اسامہ جٹ صاحب دے نکے برادر اسد رؤف جٹ، پنچاں کالا ساڈا بھائی، اوہ وی اج پورا میدان دے وچ قائم دائم اے۔ بہت شکریہ۔ اج فل سوٹے مار پروگرام کھیڈیا جانا اے گراؤنڈ دے اندر، کیونکہ اج جیہڑے اوپن پلیئر آئے نیں، بہت ہی ودھیا پلیئر، جنہاں نوں تسیں ورلڈ کپ دے وچ ویکھیا، اج پنج جگ دی دھرتی تے پجے ہوئے نیں ساڈے اوپن پلیئر۔ ملک بشیر اعوان صاحب، تہاڈا فیورٹ جاپھی مزمل سندھو اج اوہ وی پہنچ گیا گراؤنڈ دے اندر۔ طلحہ جٹ چنو والا، او سوری، اپنا چشتیاں والا طلحہ جٹ ساڈا بھائی آف چشتیاں، بہاول نگر، فورٹ عباس، پورا فارم دے وچ اج پرفارم کرے گا گراؤنڈ دے اندر۔ اور میرے نال نال اگلی گل، علی باجوہ، وائس آف پنجاب پاکستان۔ لو you جی ڈھیراں سارا۔ سارے سپر سٹار آ رہے آ، ٹیماں ہن آؤن تاں دان۔ ہیرا صاحب، ایہہ اکو راؤنڈ رہیا پا ساڈی کبڈی دا، بام دا تے آؤن دا، ہے نا؟ پہلاں ایہناں آ جانا، فیر بام دا رولا چلنا۔ دسو کمیٹیاں دا کی گناہ اے جیہڑے لکھاں روپے لاؤندے آ؟ اودوں دا ایہناں، میرا خیال چل رہیا جنریٹر، ایہہ ڈیزل نئیں سڑ رہیا، کمیٹیاں دا خون سڑدا ہوندا۔ تسیں بھائی آؤندے نئیں ہیگے۔ تہاڈی مہربانی یار ٹیماں والیو، اگر تہانوں سد لیندے آں نا، ایہہ نخرے نخرے نہ کریا کرو، گراؤنڈ وچ آ جایا کرو۔ ہیرا صاحب، میں دس جاواں کہ اک دن چ 19، 19 میچ میں ویکھے نیں، پاکستان چ نئیں ویکھے ہیگے، باہر ویکھے۔ 19، 19 میچاں دی کمنٹری وی کیتی اک دن دے وچ، اور کوئی ٹیم 1 منٹ وی لیٹ نئیں ہوئی۔ ملیشیا 2024 دے وچ جد گئے آں نا، 19 میچ اک دن چ کیتی، ریکارڈ ہویا اوتھے۔ تاں ٹیماں جے صبح 8 وجے the time سی، 7:30 ٹیماں لائن تے کھڑیاں ہوندیاں سیگیاں۔ کیوں؟ اوتھے جیہڑی پتہ نا ایتھے لبھنا ککھ نئیں ہیگا، ایتھے پتہ تسیں رو رو کے لے کے جانا اے، شامیں خالی نئیں جانا ہیگا۔ بھلا مانس کمیٹیاں نیں ساڈے پنجاب دیاں، جیہڑا تہانوں فیر وی پیسے دے دیندیاں۔ بینتی اے کہ ہن ایداں نہ کریا کرو، ٹائم سر آیا کرو، تاکہ کمیٹی آؤن والے جیہڑے آ بزرگ، کوئی بچے آ، ایہہ دل چ ایہہ نہ سوچن کہ یار کی کردے آ۔ سو بہت زیادہ شکریہ ٹیماں دے کوچاں دا کہ بینتی تہاڈے اگے۔ اور کہندے آ نا ہیرا صاحب، حمزہ انصاری، کہ یاراں نال مترا جھوٹھ بولی دا۔ ٹیم آ گئی اے؟ میں 2 منٹ پہلاں بولدا ایداں تاں پہلاں آ جانی سی، ہے نا؟ لے وی ٹیم جیہڑی اے گراؤنڈ وچ چوہدری عباس باجوے دی ٹیم گراؤنڈ انٹر ہون لگی۔ چوہدری وحید عالم سرویا اور رانا ماجد شہزادہ ٹیم لے کے انٹر ہویا جی۔ کہندا آ گئے وچ میدانے گبھرو، اپنے جثے چھنڈ کے، ماہواں پت جوان نے کیتے سو سو صدقے ونڈ کے۔ کدھرے جاپھی جپھا لاون، سر توں کڈھ کے مارن، ریڈاں اتے ریڈاں پاؤندے وچ میدانے منڈ کے۔ عمر گھوڑا کمانڈو جی، اس توں پچھے آ جی آ ساڈا شیر پت علی باجوہ، ایسے دھرتی دا میاں مزمل، رانا ذوالقرنین المعروف رانا ماکو اور اسرار شارا، مزمل سندھو، طلحہ جٹ چشتیاں، نال میں ویکھ رہیا سردار عبداللہ ڈوگر۔ ٹیم آ گئی جی ایہہ وحید عالم سرویا، بابا نور فقیر کبڈی کلب دا سارا جیہڑا کلب گراؤنڈ دے وچ پج گیا۔ جی۔ سو جی۔ ساڈے جناب بابا نور فقیر کبڈی کلب دے پروموٹر، سپانسر وحید عالم سرویا جٹ دی ٹیم گراؤنڈ دے وچ پہنچ گئی اے، جیہدے وچ اوپن پلیئر میرا ببر شیر جاپھی، پاکستان دا سب توں ٹیکنیکی جاپھی، 100 میچاں دے وچوں 99 میچاں the best stopper declare ہوندا اے، مزمل سندھو پہنچ گیا ساڈا بھائی۔ سندھو بھرا، اک واری ہتھ کھڑا کرنا اے، ایدھر کیمرے ول، میرے ول ویکھ کے تاڑی مار دیو۔ مزمل سندھو ساڈا بھائی پہنچ گیا، بہت ہی تگڑا کبڈی کھڈاری۔ اور اودھر ینگ سٹار کبڈی پلیئر چشتیاں والا۔ طلحہ جٹ، آصف بوبک دا ببر شیر شاگرد طلحہ جٹ، اوہ وی ساڈا بھائی پہنچ گیا۔ اودھر نوجوان کاشی قصائی اور نال سردار عبداللہ ڈوگر۔ اج کہندے فل سوٹے مار میچ کھیڈیا جانا اے باجوہ صاحب گراؤنڈ دے اندر، کیونکہ دوجی ٹیم وی گھٹ نہیں۔ بہت تگڑا میچ کھیڈیا جانا اے میدان دے اندر کہ ڈنڈ بیٹھکاں تے ویٹ مار مار کے، ڈولے تے پٹ رکھے نیں شنگار کے، کھادیاں خوراکاں چنگیاں نیں پوریاں، ماں نے کھوائیاں کٹ کٹ چوریاں، ماں نے کھوائیاں کٹ کٹ چوریاں۔ ماواں دے ولی پتر، پنجاب دی دھرتی دے سوہنے گبھرو بندے پئے میرے میدان دی زینت۔ باجویا، ٹیم انٹر کرا دے ببر شیرا۔ کتھے آ گیا جی رندھاوا کبڈی کلب 328 ٹیم دے ٹوبہ ٹیک سنگھ، شمع رندھاوا، عرفان بدیشا، اوہناں دا کلب آ گیا جی گراؤنڈ وچ۔ سما رندھاوا، تیک رندھاوا اور نال نال دوروں جی لنگھ رہے ارسلان گجر، دیوی داس والا میں ویکھ رہیا گراؤنڈ دے وچ۔ نال نال جناب ایس ایم اے لالا حسنین کمبوہ اور فرحان جٹ، نال نال آ گیا جی ایس ایم اے حسن جٹ۔ ٹیم آ گئی اے جی ایس ایم اے 328 رندھاوا کبڈی کلب گراؤنڈ دے وچ پج گیا۔ شمع رندھاوا، متراں دے متر، یاراں دا یار، کہ سجناں توں سر نوں وارنا، تاں ویراں توں وارنی جان۔ ایہہ شمے رندھاوے کول کجھ سکھے۔ ٹیم گراؤنڈ وچ لے کے سردار عثمان ڈوگر آ جی پچھے۔ ہاں، بسم اللہ جی، ٹیم آ گئی اے جی ایس ایم اے رندھاوا کبڈی کلب۔ اور مانی رجانے والا وا، اپنی جند جان حافظ زین راجہ، سمندری دی شان جانان حافظ زین راجہ جناب، ویلکم، ست بسم اللہ سارے کھڈاریاں نوں۔ اج جناب 664 بٹا 5 پہاڑ دھرتی دے اتے عوام گڈی۔ آ جی بسم اللہ، تشریف لے کے آ جناب ساڈے ٹوبے دا جناب مہان پروموٹر، جناب سرپرستی والا ٹوبہ کبڈی فیڈریشن۔ آ جی بسم اللہ، ہاں جی، کاشف جی ٹاس واسطے آؤ بھائی، دوواں ٹیماں دے کپتان ٹاس واسطے آؤ۔ جی، اس وقت جناب دوویں ٹیماں میدان دے وچ بن چکیاں نیں شنگار۔ بہت ہی تگڑا میچ جیہڑا ہن کھیڈیا جانا اے۔ پہلا میچ ہی کہندے فائنل توں پہلے فائنل میچ کھیڈیا جانا اے میدان دے اندر۔ میں گراؤنڈ دے وچ ویکھ رہیا، بہت ہی تگڑا کبڈی کھڈاری ساڈا بھائی اس وقت عمر گھوڑا وی اج میدان دے وچ اپنے آپ نوں پرفارم کرے گا تے میدان دے اندر۔ اور نال نال اودھر ساڈے ینگ سٹار کبڈی کھڈاری جناب مزمل سندھو، سردار عبداللہ ڈوگر، طلحہ۔ ادھر ساڈا بہت پیارا ویر اے کھیڈ کبڈی دا، F16 راکب، بھائی عمران ملنگ دی اچیچے طور تے پہلی جی ست بسم اللہ جی آیاں نوں۔ آؤ جی بسم اللہ، جناب ساڈے پہلے مہمان گرامی جناب حاجی کاشف مشتاق، 388 ٹوبہ، میاں شراز ستار، صدر راشد ستار، ٹوبہ ٹیک سنگھ، نال نال پچھے دتا تے نہیں کتے آ رہیا۔ آؤ جی بسم اللہ، حاجی کاشف مشتاق، میاں شراز ستار، نال صدر راشد ستار سلطان، جناب 388، نال کبڈی دا رانجھا دتا ٹوبے والا، حاجی کاشف دے نال ہر دھپ چھاں کھڑے ہون والے سلطان پہلوان میاں شراز ستار صاحب، حاجی کاشف مشتاق 388، سوڈیا، ساڈے ٹوبے دا مہان پروموٹر سرپرستی والا ٹوبہ کبڈی فیڈریشن دے پردھان جی حاجی کاشف مشتاق صاحب، ست بسم اللہ، دھن بھاگ، جی آیاں نوں، کھڑے متھے کھلیاں باہاں، ڈھول باجیاں نال، پھل پتیاں نال کیتا گیا جی اپنے پہلے مہمان گرامی دا سواگت۔ کرنگلا پنجاب یار ہور سجدا، کرنگلا پنجاب یار ہور سجدا، منڈے پاندے کونڈیاں تے ڈھول وجدا، کرنگلا پنجاب یار ہور سجدا۔ اور بھائی جی ہن چٹ کپڑی باہر نوں آؤ، آپاں میچ شروع کرا دئیے۔ حاجی عارف باجوہ جی ساڈے سابقہ کبڈی کھڈاری جناب میجر علی باجوہ، جناب چوہدری عابد باجوے مرحوم دا ببر شیر پت، اوہناں دے سمیں دا سپر سٹار، جیہدا اج موبائل نال جناب ملک حیدر ولوں مان سمان وی ہوؤگا علی باجوہ گراؤنڈ دے وچ، کہ بوہتے بوہتے ہوندے دھرتی دا بھار جگ تے، تاں روز روز آؤندے نہیں او فنکار جگ تے۔ ساڈا لکھ سلام اوہناں ماپیاں نوں جنہاں جم چھڈے کوڈی دے سٹار جگ تے۔ ساڈا لکھ سلام اوہناں ماپیاں نوں جنہاں جم چھڈے کوڈی دے سٹار جگ تے۔ ویر رسی دا ٹاپا اے ہن لین۔ لؤ سیٹ ویراں دی، کریے شروعات۔ بہت تگڑا میچ ہونا میرے ویرو۔ اک پاسے، اک پاسے کہندے 654/5 بابا فقیر کبڈی کلب، چوہدری وحید عالم سرویا صاحب، چوہدری اسامہ رؤف جٹ جی، اوہناں دی ٹیم اے، چوہدری احمد رضا جٹ صاحب، چوہدری غلام عباس باجوہ دی، اور دوئے پاسے ساڈا بھرا شمع رندھاوا 328 والا، اوہدی ٹیم ایس ویلے کہندے گراؤنڈ دا شنگار اے۔ اودھر چیمپیئن کوچ رانا ماجد صاحب، اوہ وی کہندے منیجر ٹوبہ کبڈی فیڈریشن، اچیچے طور تے پجے آ۔ ست بسم اللہ، جی آیاں نوں آکھدے آں۔ بھائی یار باجوہ صاحب، ست بسم اللہ، جی آیاں نوں۔ اور صدر کبڈی فیڈریشن ٹوبہ، صدر کبڈی فیڈریشن کمالیہ پیر محل، ایس ببر شیر ساڈے بھرا نوں ایڈا وڈا مان حاصل ہویا وی کہندے دو فیڈریشناں نیں تے دوواں فیڈریشن دا صدر بنیا۔ چوہدری مطلوب فیض صاحب 311 دی دھرتی تے پہنچے آ، ست بسم اللہ، جی آیاں نوں۔ آ جناب حاجی کاشف مشتاق صاحب 388 والے برانڈ کبڈی پروموٹر، اوہناں دے نال بھائی راشد ستار صاحب، بھائی سلطان جٹ اور آل ٹیم نوں جناب ویلکم، خوش آمدید، جی آیاں نوں۔ چوہدری نعیم گجر صاحب انشاءاللہ چھ چک دی دھرتی تے تھوڑی دیر توں بعد ساڈے سٹیج دا ایہہ ساڈے خاص پروہنے آ جی، چوہدری وحید عالم سرویا ہوناں دے نال وڈا پیار اے، مالک سلامت رکھے۔ اودھر چوہدری احسان دان جٹ صاحب، ویلکم، جی آیاں نوں۔ گراؤنڈ چ جھاک ماری اے ایس ویلے، مزمل سندھو کہندے گراؤنڈ دے وچ وارم اپ ہو رہیا اے۔ کھیڈیا کہندے بحرین دے وچ، کھیرا والیے کہندے بلٹ نوں ہوئیاں نیں۔ استاد اشفاق شاکر جی شیر دل، ایہہ اوہناں دا ببر شیر اے۔ آہ سال وی انشاءاللہ گلاں لگن گیاں ٹکانے۔ لے وی جیہڑا جیہڑا بندہ مزمل سندھو دی کھوڑ گیا۔ اودھر چوہدری حمزہ نعیم گجر صاحب 714 دی دھرتی تے پجے آ، جی آیاں نوں۔ ہاں جی، اک کوچ توں علاوہ اگر کوئی دوسرا بندہ گراؤنڈ دے وچ ہویا، کیویں کوچ اک ٹیم نال ہوؤگا، باقی بھرا باہر نوں آ جائے۔ دوواں ٹیماں دے اک نمائندہ نمبر والے بھرا کول وی آ جائے، دوواں ٹیماں دا اک اک نمائندہ نمبر والے بھرا کول وی آ جائے۔ آپاں جیہڑا ہن میچ شروع کرائیے۔ سو بہت بہت شکریہ حاجی کاش اور سلطان پہلوان 388 ٹوبے دی کبڈی دے ودھا لئی دن رات اک کرن والا حاجی کاشف مشتاق سوڈھیاں، جناب ویلکم، ست بسم اللہ، دھن بھاگ۔ چوہدری نعیم صاحب چھ والے ساڈے مہمان معظم بندے پئے، میرے میدان دی زینت چوہدری نعیم۔ اودھرلے پاسے جناب چوہدری وحید عالم سرویا صاحب، اوہناں دے ایس ویلے سپیشلی چیف گیسٹ، قابل عزت، قابل احترام، ستکار جوگ، مان جوگ جناب چوہدری نعیم گجر صاحب، 665/6 والے۔ اودھر ساڈے ویر چوہدری اسامہ رؤف جٹ صاحب، بھائی اخلاق باجوہ جی، آؤن والے پروہنے نوں ایس ویلے ستکار دیندے ہوئے، محبتاں دیندے ہوئے، نوٹاں دے نال ایس ویلے ڈھولاں دی تھاپ دے نال اور سوہنے پھلاں دے ہاراں دے نال ایس ویلے ایہناں اچیچیاں پروہنیاں دا سواگت کیتا جا رہیا جی۔ دھن واد، جی آیاں نوں۔ چوہدری اسامہ رؤف جٹ صاحب، اسد جٹ بھرا دا وی شکریہ ادا کردے آں۔ بھائی اخلاق باجوہ صاحب ایس ویلے بہت اچھی ریسیپشن دیندے ہوئے۔ چوہدری نعیم گجر صاحب، چوہدری نعیم گجر صاحب مسقط والے، ایہہ بابا نور فقیر کبڈی کلب دے پروموٹر وی آ جی۔ بہت شکریہ جناب چوہدری نعیم گجر صاحب، جناب مسقط والے، اوہ وی ایس ویلے بندے ساڈے سٹیج دی رونق۔ چوہدری صداقت علی باجوہ صاحب، تہاڈا وی بہت بہت شکریہ۔ ایہہ وی ہمہ تن ساڈے نال نال رہندے آ۔ اور جنے وی ساڈے این آر آئی ویر نیں، جناب چوہدری نوید لکھن صاحب سعودیہ، گلریز باجوہ صاحب۔ جی حضرت خواجہ فیض اللہ صاحب گدی نشین دربار عالیہ، اوہناں دے صاحبزادے جناب قابل عزت نعیم گجر صاحب، چوہدری نعیم گجر صاحب مسقط والے، اسی ایہناں دا جیہڑا ناں اسی سندے رہے آں، بولدے رہے آں۔ اج کہندے ایہناں دے درشن وی ہو گئے آ۔ چوہدری نعیم گجر صاحب مسقط والے، ست بسم اللہ، جی آیاں نوں۔ اور اوہناں دے نال جناب حاجی کاشف مشتاق صاحب، بھائی راشد ستار صاحب، اور اوہناں دے نال جناب بھائی سلطان جٹ صاحب، ست بسم اللہ، جی آیاں نوں۔ اور لائیو تے ایس ویلے جناب ساڈے این آر آئی ویر جنہاں دی ایس کبڈی کپ نوں کراؤن واسطے سانجھ آ، رلتاں محبتاں نیں۔ جناب چوہدری نوید لکھن صاحب سعودیہ، چوہدری گلریز باجوہ صاحب سعودیہ، جناب گلفام باجوہ صاحب، بشارت علی سرویا صاحب، میاں بلال صاحب بحریہ ٹاؤن والے، ایہناں سارے این آر آئی ویراں دا وی بہت بہت شکریہ، بڑی مہربانی۔ 28 چکدا اک بندہ میرے نمبراں والے ویر کول پہنچے جی۔ بھائی اخلاق جی، 28 چکدا اک بندہ ایدھر نمبراں کول، بعد چ کوئی رولا رپا نہ بنے۔ ہاں جی، شروع کراؤ ہن۔ ٹیماں بھا جی لائن اپ، ٹیماں لائن اپ کر دیو جی۔ ساڈے قابل عزت، قابل احترام خواجہ فیض اللہ صاحب خطیب نشین دربار عالیہ، اوہناں دے صاحبزادے جناب پیر سید حسیب اللہ شاہ صاحب ایس ویلے بندے ہوئے ساڈے گراؤنڈ دا ہار تے شنگار۔ ست بسم اللہ، جی آیاں نوں۔ جناب بھائی صاحب معروف چند صاحب اور اوہناں دے نال نال ارشاد باجوہ صاحب، چوہدری صداقت علی باجوہ صاحب ایس ویلے مان کر رہے آ۔ اودھر ساڈے ویر پھلاں دے نال سوہنا سواگت کیتا جا رہیا اے۔ چوہدری وحید عالم سرویا اور اوہناں دی آل ٹیم نے ہمیشہ انوکھے کم کیتے آ۔ اک تاریخ ساز ایونٹ ہوندا جی 664 بڑا پائی دی دھرتی تے۔ گراؤنڈ ویکھن جوگا، ساؤنڈ بہت ودھیا، عین کہندے پلیئر وی چوٹی دے پجے ہوئے آ اور گراؤنڈ دا بالکل ماحول بنیا ہویا اور پہلے میچ واسطے دوویں ٹیماں گراؤنڈ دے وچ اور یادگاری لمحات جناب حضرت خواجہ فیض اللہ صاحب خطیب نشین دربار عالیہ، اوہناں دے صاحبزادے پیر سید حسیب اللہ شاہ صاحب دوناں ہی ٹیماں دے نال ایس سمیں یادگاری ملاقاتاں کرن واسطے ساڈے گراؤنڈ دا ہار تے شنگار۔ اور مزمل سندھو، مزمل سندھو جنے جپھے مارے گا اور ارسلان کوڈو گجر جنیاں کبڈیاں کلیئر کرے گا، ساڈے ویر نیں چوہدری حمزہ نعیم گجر صاحب، چوہدری غلام عباس چدھر جی، ساڈا ویر اویس علی تے حسنین گجر، ایہناں بھراواں ولوں ہر جپھے تے، مزمل سندھو دے ہر جپھے تے 1000 دتا جانا اور ارسلان گجر دی ہر ریڈ 1000 دی ہونی اے میرے ویرو۔ بھرا نیں ساڈے، مالک سلامت رکھے۔ اور عین کہندے چوٹی چوٹی دے سٹار، کھیڈ کبڈی دا فاٹک جاپھی اسرار شارا، علی باجوہ، اودھر کہندے ایس سمیں رانا ذوالقرنین ماکو۔ علی باجوے دا کہندے اج ملک حیدر صاحب اوہناں ولوں ٹچ موبائل دے نال وشیش طور تے سنمان کیتا جانا۔ ڈھیر ساریاں ودھائیاں۔ اور شکریہ ادا کردے جناب ساڈے قابل عزت، قابل احترام راجہ محسن صاحب دبئی والے، 285 دی دھرتی تے پہنچے جی۔ ست بسم اللہ، جی آیاں نوں راجہ محسن صاحب آف دبئی، اوہناں دے نال جناب پروفیسر حمزہ، فی الحال دعا کراں گے جی، بالکل۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی سیدنا مولانا محمد وعلی آل محمد وسلم۔ یا اللہ، یا اللہ، ایہہ جتنے وی پلیئر کھڑن تے یا اللہ ایہہ جت ونجن یا اللہ۔ خاص کر خواجہ محمد نور فقیر سئیں سرکار دے جیہڑے کلب دے، انشاءاللہ سارے وی اچھے کھیڈن یا اللہ، یا اللہ، یا اللہ۔ آمین۔ اور بھئی 1 منٹ جی، میچ آپاں بعد چ شروعات کرنی کیونکہ چلو جی، ہن ابراہیم صاحب آپاں میچ نال جڑدے آں۔ ایدھر ساڈے جناب پیر مرشد جناب بابا نور فقیر سرکار رحمت اللہ علیہ، جناب اوہناں دے جناب خواجہ پیر مرشد خواجہ حاجی فیض اللہ صاحب، جناب حاجی حسیب اللہ صاحب، جناب ایہہ اوہناں دی یادگاری جیہڑی حاضری ہوئی اے گراؤنڈ دے وچ۔ سو اللہ پاک جناب آؤن والے سارے مانیاں نوں، پریمیاں نوں، کبڈی پریمیاں نوں، جداں ہی آئے اتھاں ہسدے کھیڈدے جان واپس۔ اودھر بائی جی 1 منٹ، کوچ جیہڑے جیہڑے کوچ ایدھر چھما رندھاوا، اودھر اک کوچ، دوواں ٹیماں دا اک اک کوچ، باقی بھرا باہر نوں آؤ یار، باقی بھرا باہر نوں آؤ، آپاں میچ شروع کرائیے ہن۔ باقی بینتی اے کہ بھرا باہر نوں آ جائے ایدھر، ودھیا ساما روپ جی، جناب بہت شکریہ۔ جی۔ لو جی، برائے مہربانی ہن چٹ کپڑیے بندے گراؤنڈ خالی کر دیو، تہاڈی بڑی مہربانی۔ جیہڑا جیہڑا بندہ اس دربار نال پیار کردا اے، پیراں فقیراں دے نال، اک واری تاڑی مار دیو کبڈی دے ناں دی زوردار۔ بھائی اسامہ جی، مبارک ہووے تہانوں، بہت ودھیا کبڈی کپ۔ چوہدری وحید عالم سرویا جی۔ میرے سٹیج دی زینت حاجی کاشف مشتاق، حال مقیم سعودی عربیہ، بڑی مہربانی، بہت شکریہ حاجی کاشف مشتاق صاحب، تسی ہمیشہ باہر بہہ کے اپنے حق حلال دی کمائی دے وچوں ٹوبے دی فیڈریشن واسطے، پلیئراں واسطے مان کیتا، سیوا کیتی۔ بہت بہت تہانوں سرپرست اعلیٰ کبڈی فیڈریشن ٹوبہ بنن واسطے ساڈی طرفوں بہت بہت مبارک حاجی صاحب۔ ان کی عاجزی، ان کی سادگی، ان کی ہر ادا کمال ہے۔ مجھے فخر ہے، مجھے ناز ہے کہ حاجی مشتاق صاحب بے مثال ہے۔ ادھر عمران باجوہ کہندے جس جمناسٹک بہت ودھیا کردا اے بھائی ماجد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ پنج دے جنے وی، تہاڈی مہربانی اے یا ریکویسٹ آ، جیہڑا جیہڑا بندہ کپڑیاں والا نا باہر آ جاؤ۔ دانی باہر ہو۔ آ جا، آ جا، ادھر آ جا۔ ملنگا، باہر ہو میرا بھاؤ۔ اخلاق، ادھر ہو جاؤ ذرا۔ میچ شروع ہون دو، اک بندہ کوچ، باقی برائے مہربانی ہر بندہ باہر ہو جاؤ۔ کوئی کوچ ہووے۔ ملنگا باہر ہو جی، باہر ہو۔ کوئی بندہ کپڑے والا گراؤنڈ دے وچ نہ ہووے۔ ہاں جی، اک کوچ پنج چک دا، اک کوچ ہی 328 دا۔ باقی سارے بھراواں اگے بینتی کہ سارے بھرا باہر نوں آ جاؤ۔ اور اج دا پہلا سپر سیمی فائنل میچ بابا نور فقیر کبڈی کپ 664/5 ایس دھرتی دے اتے۔ کہندا دھرتی پیار پریتاں دی، ایہہ ڈھولیا ماہیا گیتاں دی، ایہہ دھپوں تتیاں لوواں دی، ایہہ برفوں ٹھنڈیاں سیتاں دی، ایہنے ویری سینے لا چھڈے، ایہہ سجناں بیلیاں میتاں دی۔ ایتھے پارس کنے کی کھٹیا، گل آپو اپنے نیتاں دی۔ ایہہ دھرتی پیار پریتاں دی، ڈھولیا ماہیا گیتاں دی۔ چودھری وحید عالم سوہے the club اک پاسے، چھمے ردھاوے دا کلب دوئے پاسے۔ دادا عباس باجوے دے کھڈاری اک سائیڈ تے کھڑے آ، چھمے ردھاوے دے شاگرد دوئے پاسے۔ سانھاں دا پنڈ دے چودھری شرافت باجوہ، متراں دے متر، یاراں دا یار، چودھری ارشاد باجوہ، عارف باجوہ، جاوید باجوہ، جناب گلریز باجوہ، گلفام باجوہ۔ اور بھائی جی، ہر 20 پوائنٹاں بعد واٹر بریک ہوؤگی۔ لو جی، پہلی کبڈی پاؤن واسطے ہندیاں دے وچکار بالکل تیار بر تیار۔ رب سنن کردا ہویا یاد، ناں ہے منڈے دا سردار ٹلا ڈوگر۔ لو جی، پہلی کبڈی، انٹرنیشنل کبڈی کھڈاری ڈوگراں دا پتر آ گیا میدان دے وچ۔ چل وی سوہنیا، پہلی کبڈی تے بولیا ہویا دھاوا نوجوان نے، بہت ہی تگڑا کبڈی کھڈاری، فیصل آباد نیشنل کبڈی چیمپئن شپ دے وچ وی بہت تگڑیاں کبڈیاں پائیاں اس منڈے نے، سردار عبداللہ ڈوگر۔ اور دوسرے بنے کہندے جاپھی وی تگڑا جڑ گیا، علی رندھاوا۔ واہ سوہنیا، رندھاویاں دا پتر۔ حاجی کاشف صاحب کول انعام لینا۔ ببر شیر، سٹیج تے آ جا بھائی۔ حاجی کاشف مشتاق صاحب ولوں اعلان ہے کہ جیہڑا جاپھی جپھا لاوے، سٹیج توں آ کے انعام لے کے جاوے جی۔ اور ساڈے چودھری نعیم گجر صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ اج دے میرے مہمان معظم چودھری نعیم گجر، کبڈی دے پروموٹر۔ چل وی، اگلی کبڈی پاؤن واسطے آ گیا فیر میدان دے وچ گل علی باجوہ۔ ہاں جی، دوئے پاسے آ گیا جی سمار دھاوا، 328 جی ٹوبے دی دھرتی ولوں پولے پولے پمپ دھردا ہویا۔ اک کنی باجوہ، دوئی کنی اشارہ کھڑا اے، وچالے کھڑا مزمل سندھو۔ ٹاس دے اپر کھڑیا جی ایس سمیں جناب 664/5 بابا نور فقیر کبڈی کلب۔ مزمل سندھو دھکا ماریا، نال ہی پوائنٹ اپنی ٹیم دے کھاتے، اک پوائنٹ جاپھیاں دے کھاتے کیتا۔ لو سامنے کہندے اگلی کبڈی پاؤن دے لئی آ کہندے طلحہ جٹ اے، 122 مراد پنڈ، او چشتیاں والا علاقہ میرے ویرو، تھبے تھبے دے پٹ اے۔ استاد آصف بوبک جی، استاد امتیاز عالم جی، ایہہ اوہناں دا کہندے تراشیا ہویا ہیرا کبڈی پاؤن دے لئی بھریا ہویا۔ اودھر کہندے چار آ، چاراں وچوں 2 نمبر توں بہت سوہنی ٹرائی کیتی، پر او ہوا دے ہلارے بیبا آؤندے جاندے نیں۔ او یار تیرا جدوں آیا، بن کے طوفان آؤگا۔ او یار تیرا جدوں آیا، بن کے طوفان آؤگا۔ ریڈ ڈوگر دی تے بول ویر دے۔ جی، آ گیا کدھر سردار عثمان ڈوگر، تحصیل چیچہ تے ڈسٹرکٹ ساہیوال۔ آئی فیر مزمل سندھو، اے مزمل سندھو۔ حاجی کاشف صاحب، بلے بلے کرائے گا منڈا اج۔ حاجی کاشف صاحب ولوں اعلان اے کہ بابا نور فقیر کبڈی کلب دا جیہڑا جاپھی جپھا لاوے، اوہ سٹیج توں آ کے انعام لے کے جاوے جی، اوہی سٹیج تے آوے، آ کے انعام لے کے جاوے۔ آ گیا کبڈی پان واسطے کاشی، چل وی سوہنیا، پنچا کمال پور سرگودھا اور فیصل آباد دی دھرتی، سیانا کبڈی کھڈاری نوجوان۔ چودھری نعیم گجر صاحب، تہاڈی توجہ چاہواں گا جناب، کہندے کبڈر بڑا تگڑا اے، جاپھی وی تگڑا جڑ گیا ایس وقت۔ چودھری عمر شاہد گجر صاحب کمالیے والے، ساڈے بھائی پباں بھار ہو کے میچ انجوائے کر رہے نیں۔ نمبر ریڈر the, number کبڈر دے کھاتے۔ ہاں جی، دوئے پاسے آ گیا جی نثار سپ دیوی داس والا، اوہدا شاگرد آ گیا جی ارسلان گجر، دیوی داس دی دھرتی آ، ٹوبے دی دھرتی والا بہت مہتا وے سمیں۔ 600 جوڑ وڈا پنج کمالیہ، وحید عالم سروئے دے، چودھری عباس باجوے دے، چاس چوپڑا وچ چندواں دا منڈا لگا ای۔ آئے مزمل سندھو، 51 سجادہ، شاکر شیر دل دا شاگرد سامنے ہویا۔ ارسلان گجر نوں ڈکھن دیاں کوششاں، پوائنٹ جوڑدا آیا سمیں گجر اپنے کلب دے کھاتے۔ پوائنٹ ہو گیا جی ایس سمیں 328 جی رندھاوا کبڈی کلب دے کھاتے۔ سردار ذوالقرنین ڈوگر، نتھی والے ڈوگر دا شاگرد وی آ، دا ویرا وی آ، شانہ ڈوگر پکا کینیڈا والا، اوہدا بھائی سردار عبداللہ ڈوگر بولدا ہویا تاں ایس سمیں۔ او لگا منڈا کنی والا، ٹٹ کے کچھ پٹنے دیاں کوششاں۔ اور سردار عبداللہ ڈوگر کہ مرزے دی بکی وانگوں ہوا بن جائیدا، ہتھ لا کے موڑا جے دہندیاں نوں پائیدا۔ وحید عالم سروئے دے کلب دے کھاتے کیتا پوائنٹ the وادھا۔ اگلی ریڈ رندھاوے دی۔ عثمان رندھاوا دوئے پاسے بولدا آیا وا، 328 دی دھرتی آ، شمے رندھاوے دا شاگرد کہ گرو جنہاں دے ٹپنے، چیلے جان چھڑپ۔ او لگے باجوہ، لک بھرنے دیاں کوششاں، دیکھ کے پھاٹک بند کیتا اور رندھاوا پوائنٹ the کردا ہویا وادھا۔ ہیرا جی آ گیا جی دوئے پاسے۔ جی، کبڈی پان واسطے آیا طلحہ جٹ چشتیاں والا۔ بیلنے ورگے پٹ تے مورنی ورگا لک، لگے قلعہ چتوڑ۔ پنڈ پنڈ کبڈی کھیڈ کے کئی ریکارڈ دتے ایہنے توڑ، کئی ریکارڈ دتے ایہنے توڑ۔ طلحہ جٹ چشتیاں والا اج کل کہندا بڑا سرخیاں دے وچ جا رہیا منڈا، بہت فار you تے جا رہیا اے۔ بالکل تیار بر تیار بر جاپھی، بلے عتیق رندھاوا، لیکن نمبر طلحہ جٹ دا ہک دے اتے، تھاپی مار کے نمبر دا اضافہ کیتا اے۔ چودھری احمد رضا جٹ، محکمہ پنجاب پولیس، چودھری قدیر عالم سرویا جٹ، ویلکم چودھری قدیر عالم سرویا جٹ، one and only great personality۔ ایدھر سردار عثمان ڈوگر آ گیا میدان دے وچ جی۔ چل وی ڈوگرا، پا ہاں کبڈی۔ ایدھر کہندے بلے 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 شہارا، کہندے جاپھی بڑا تگڑا اے، لیکن کبڈر وی گھٹ نہیں۔ نمبر کیہدے کھاتے جڑدا اے؟ بلے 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 بلے، کبڈی، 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 ہائے! نمبر ڈوگر دا۔ ایدھر جناب چودھری دانش رحمان جٹ نال قومی باجوہ صاحب، موسٹ ویلکم، خوش آمدید، بڑی مہربانی جی باجوہ۔ ہاں جی، دوئے پاسے آ گیا جی منڈا ایس ویلے فیر گل پریوار، کاشی گل دوئے پاسے بولدا ہتا وا ایس ویلے۔ اور ٹکر رندھاوے دا کیہڑا پت لاندا اے گل دے نال۔ آہ دیکھ منڈا کنی والا لگے ایس ویلے، لیکن ایہدیاں کوششاں، سوہنا سٹاپر آ بھائیاں دی کبڈی دا۔ اور پوائنٹ ایس ویلے کاشی گل جوڑدا آیا اپنے کلب دے کھاتے۔ چودھری جاگیر عالم سرویا، چودھری شبیر عالم سرویا، چودھری قدیر عالم سرویا۔ ایدھر ساڈے باجوہ دیاں وڈیاں پگاں دے وچوں چودھری عارف باجوہ، چودھری ارشاد باجوہ، چودھری عباس باجوہ، سارے بھراواں دا، فاق باجوہ اور اسامہ رؤف ورگے متراں دا اج اکٹھ۔ گجر دا تاوا دوئے پاسے، کہندا کوڈیاں دے میچ ہوندے پھس پھس کے، ریڈر پاندے ریڈاں یارو دس دس کے، جاپھی لاندے آ جپھے کس کس کے، او کھیڈن نالوں ویکھنے دے ودھ چسکے، چسکے آ جاندا ای گجر۔ اور پوائنٹ ایس ویلے دھاوی دا رندھاوا کبڈی کلب 328 دے کھاتے۔ ہیرا جی منڈا کردا ہویا وادھا۔ جی، کرام سیال صاحب ساڈے بھائی سٹیج تے موجود نیں، اوہناں ولوں 1000 روپے بطور کمنٹیٹر حوصلہ افزائی۔ کرام سیال صاحب، بڑی مہربانی، بہت شکریہ جی۔ کبڈی پائے گا سردار عبداللہ ڈوگر، سرداراں دا پتر آ گیا میدان دے وچ۔ چل وی سوہنیا، پا دے کبڈی، چار جاپھی نیں، چار دے چاروں تیار نیں۔ کیہڑا نوجوان ٹک پائے گا ایہناں چاراں دے وچوں؟ اودھر کہندے گڈی وڈی اے۔ سردار عبداللہ ڈوگر اس وقت پاکستان دے اول نمبر تے آن والا کبڈی کھڈاری، نمبر دا اضافہ کر کے اپنی ٹیم دے واسطے۔ دانش رحمان جٹ، قومی باجوہ صاحب، قدیر عالم سرویا جٹ، میرے بگ کبڈی پروموٹر سرویا برادران۔ اگلی کبڈی رندھاویاں دے پتر دی میدان دے اندر۔ آ ویکھ فیر ایدھر، بلے بلے، لیکن نمبر۔ رندھاوے دے کھاتے، نمبر رندھاوے دے کھاتے جناب، ڈھیرا ڈھیرا سارا۔ باجوہ جی، 1 منٹ۔ مزمل سندھو دے تن جپھیاں تے چودھری قدیر عالم سرویا جٹ ولوں 5000 روپیہ دتا جائے گا۔ تن جپھیاں دے 5000 روپیہ۔ اور احمد رضا ساڈے بھائی محکمہ پنجاب پولیس، اوہناں ولوں تن جپھیاں تے 3000 روپیہ دتا جائے گا۔ 8000 روپے دے تن جپھے اور 2000 روپیہ اسامہ رؤف جٹ ولوں، تن جپھے 10,000 روپیہ۔ چودھری وقاص باجوے ولوں 2000 روپیہ مزمل سندھو دے جپھیاں تے، 12,000 روپے دے تن جپھے ہو گئے پنج چک دی دھرتی دے اتے۔ ہاں جی، مل پے گیا کبڈی دا ہن۔ جناب 12,000، تن جپھے، جناب چودھری نوید لکھن صاحب، گلریز باجوہ، گلفام باجوہ، میاں بلال بحریہ ٹاؤن، محبتاں دا شکریہ۔ راجہ جی، راجہ معظم صاحب آف دبئی والے، اوہناں ولوں 2000 روپیہ ایڈ کر دیو، 14,000 روپے دے تن جپھے مزمل سندھو، بابا نور فقیر کبڈی کلب دا سٹاپر۔ جد تک اسامہ رؤف لاگے آ، ودھدے ہی جانے آ۔ سو نمبر سن لو، 7 پوائنٹ 328 رندھاوا کبڈی کلب اور پنج چک بابا نور فقیر کبڈی کلب پوائنٹ 8۔ تاڑیاں مارو دوواں ٹیماں لئی۔ 7-8، پہلی وٹ، پہلا سیمی فائنل میچ۔ ایہہ 14,000 دے مزمل سندھو دے کہندے تن جپھے جیہڑے آ، ایہہ ہون گے اج دے کبڈی کپ دے اتے۔ سو وڈیاں رقماں دے وڈے جپھے۔ باجوہ جی، 1 منٹ۔ افاق باجوہ، اوہدے تن جپھیاں تے، تن نہیں، دو جپھیاں تے چودھری اسامہ جٹ ولوں 5000 جی، 10,000 روپیہ چودھری اسامہ جٹ ولوں دو جپھیاں تے۔ جیہڑا بندہ تاڑی نہ مارے، کبڈی نال زیادتی ہے۔ تاڑی مار دیو میرا ویر روز۔ ویرا کوئی ہو گئی آ ہن کہ مل پیندا وے کبڈی دا۔ ہن ہر کوئی زور ازماندا اے، کوئی کڈھدا بالے لوہے دے، کوئی ڈنڈ بیٹھکاں لاؤندا اے، کوئی بھج بھج چڑھدا پوڑیاں تے، پیراں بنھے روڑی نوں، کوئی ہتھاں دی مضبوطی لئی اٹ روز نچوڑے بوری نوں، کوئی پا کے رسا ٹاہلی تے پھرتی نال ہے چڑھ جاندا۔ راجے کھیلے با کھلکاری، گیت قلم نال گھڑ جاندا۔ سردار عثمان ڈوگر دوئے پاسے دھاوا بولدا ہویا۔ اسرار شاہ باجوہ، مزمل سندھو، آؤ لگا ایس ویلے اسرار شاہرا، کھلاریاں باہاں، پھاٹک بند کیتا۔ لمی بھج دا کوڑا منڈا ڈوگراں دا۔ اسرار شاہرا بغلاں چیریاں اور رکھ لئے تھلے۔ لاؤ ایہدے جپھیاں دے پیسے ہن نال ہی۔ آ جے، ایدھروں پھڑو جی۔ آ پنجاب پولیس والیاں نے کٹ پا لیا جیب جٹ۔ ایدھر آ جی، اشارے ایدھر آ، اشارے ایدھر آ۔ ایدھر باجوہ صاحب ولوں، ایدھر چودھری اسامہ رؤف، ایدھر ساڈے پنجاب پولیس والے نال۔ ایہہ آ محبتاں پریتاں جی۔ کاشف مشتاق سویا۔ قدیر عالم سرویا صاحب ولوں 5000 روپیہ جپھے دا دتا گیا ہے۔ اور جی، او چودھری قدیر عالم سرویا جٹ۔ چودھری ارشاد باجوہ، حاجی کاشف مشتاق سوٹیا۔ بھائی ایہہ اج پنج چک دی دھرتی تے کبڈی پورا مل پے رہیا ہے۔ سو ڈھیرا ڈھیرا دھنواد ہے چودھری وحید عالم سرویا، اوہدیاں سجیاں کھبیاں باہاں چودھری قدیر عالم سرویا، چودھری شبیر عالم سرویا، چودھری جہانگیر عالم سرویا۔ ہووے لکھ یاراں نال یاری، ہوندی بھائیاں نال سرداری۔ ہووے لکھ یاراں نال یاری، ہوندی بھائیاں نال سرداری۔ ہیرا جی سردار آ گیا جی ایس ویلے عثمان رندھاوا، 328 والا، او لگا ای ایس ویلے ٹٹ کے نکلیا باہر۔ اور ڈگرے دیاں کوششاں ایس ویلے ملی سامنے ہویا ہے اور پوائنٹ ہو گیا جی عثمان رندھاوے دے کھاتے۔ ایس ویلے 328 جی رندھاوا کبڈی کلب دے کھاتے کیتے۔ آ گیا کبڈی پاؤن واسطے سردار عبداللہ ڈوگر۔ چل ہاں ڈوگرا، پا کبڈی۔ جہانگیر عالم سرویا جٹ صاحب وی ساڈے کول پہنچ چکے نیں، ویلکم جی آیاں نوں۔ اور جناب ساڈے بھائی راجہ معظم صاحب، بڑی مہربانی۔ چک نمبر 285 رجانا آف دبئی، وحید عالم سرویا صاحب دے ویر، اوہناں ولوں 2000 روپیہ بطور اناؤنسر حوصلہ افزائی، بڑی مہربانی، بہت شکریہ۔ چل بھئی، ایدھر آ گیا نوجوان سردار عبداللہ ڈوگر۔ ہائے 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 ہائے، بلے ڈوگرا، تیریاں کھیڈاں۔ نہیں سوہنیا، نہیں، نہیں، نہیں۔ نمبر سٹاپر دا۔ ہاں، نمبر جاپھی دا۔ جاپھی، ایدھر آ، ایدھر آ، اسیں کہانی ونڈ نہیں کرنی ہیگی، ایدھر آ، ایدھر آ، ایدھروں پنجاب پولیس والے کول پھڑ پیسے ذرا۔ ایہنوں کہندے آ محبتاں، پریتاں، آدر ستکار کہ پت سارے پنجاب دے نیں۔ ایہہ پھل سارے گلاب دے نیں، مہک ساریاں دی سوہنی اے۔ آ دنیا، دنیا دیوانی اے آ سندھو دے۔ آ پہلا جپھا 14,000 دا سمجھ لو۔ آ 14,000 دا پہلے جپھے نوں، آ 14,000 نوں ہتھ پان والی گل کر رہیا۔ تاڑیاں مارو اک واری سندھو لئی سارے رل کے جیہڑا۔ آ مزمل سندھو، ایہہ 14 آ جیہڑی عباس باجوہ، ایویں نہیں میں کہنا ہونا وفادار کبڈی دا، ایہہ یار کبڈی دا، وفادار کبڈی دا۔ ایہہ عباس باجوہ پنج چک والا، اپنا گھر بار کہندے آ کبڈی دے آ بارن والی گل کردا چوہدری عباس باجوہ جی۔ مزمل سندھو ادھر آ، مزمل سندھو ادھر آ، ادھر آ سندھو، ادھر وی آ مزمل سندھو، اپنا نام ادھر وی آن کے۔ ادھر دوئے پاسے آ گیا جی ایس ویلے طلحہ چشتیاں والا۔ منیپ لگیا، او دیکھ ذرا، او دیکھ ذرا، گٹا کیچ کیتا پر پوائنٹ طلحہ جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ جی۔ میرا بابا نور فقیر کبڈی کلب اک ہور پوائنٹ the کیتا وادھا۔ جی۔ ادھر میں دا، تھلے بہہ جاؤ میرا بھرا، تھلے بہہ جاؤ، تھلے بہہ جاؤ، تھلے بہہ جاؤ۔ جی۔ دو جپھے رہ گئے سندھوا تیرے 14,000 دے، دو جپھے۔ آ گیا ادھر کبڈی پان واسطے سردار عثمان ڈوگر۔ 14,000 مونگلاں دے پورا کرانا ویرے تیرا۔ آ ویکھ فیر، آ لگا ای نوجوان بہت ہی تگڑا آفاق باجوہ، وحید عالم سرویا جی۔ آفاق باجوہ تہاڈے پنڈ دا پتر اے، تہاڈے پنڈ دا مان اے، لیکن نمبر ڈوگراں دا، نمبر کبڈر دے کھاتے۔ اکرام سیال صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ ادھر دانش رحمان جٹ، پومی باجوہ صاحب میچ انجوائے کر رہے نیں۔ قدیر عالم سرویا جٹ جی، اگلی کبڈی کہندے کاشی گل دی پے رہی اے میدان دے وچ۔ گلاں دا پتر کبڈی پا رہیا۔ کیہڑا نوجوان ڈکے گا چاہاں دے وچوں؟ آ ویکھ فیر میرے ریفری صاحب دا اشارہ، نمبر ریڈر دا، نمبر کبڈر دا۔ عزت دار تے سخی سڈان والے اپنے ول ادھار نہیں رہن دیندے۔ نظراں نال شفا ورتان جیہڑے، بندہ کدے اوہ بیمار نہیں رہن دیندے، بندہ کدے بیمار نہیں رہن دیندے۔ ہاں جی۔ ادھر ساڈے بھائی اسد رؤف جٹ، نال جناب عمر شاہد گجر صاحب آف کمالیہ۔ ہاں جی جناب چوہدری غلام حسین گلو، ٹھیکیدار بحریہ ٹاؤن، جناب محبتاں دا بہت بہت شکریہ جی۔ ارشاد باجوہ جی میرے لئی 1000 روپیہ انعام بطور اناؤنسر، محبتاں دا شکریہ۔ اسرار شاہرا، 10 ماردا وار پوائنٹ ایس ویلے ہو گیا جی۔ 10 ماردا ویلا پوائنٹ 328 دا کبڈی کلب دے کھاتے کردا ہویا وادھا۔ چوہدری طارق باجوہ، چوہدری جاوید باجوہ، چوہدری عارف باجوہ، جناب بلال باجوہ، گلفام باجوہ، اخلاق باجوہ، گلریز باجوہ، نوید لکھن، جناب وقاص باجوہ، امانت علی باجوہ، پوری ٹھٹھ لے رہے کبڈی دی اج۔ سردار عبداللہ ڈوگر کہندا، محنتاں کیتیاں منتاں نہیں، تاہیوں کسے گل دی چنتا نہیں۔ سوچ سبھانوں وڈی اے، باقی گل رب تے چھڈی اے، باقی گل رب تے چھڈی اے۔ آؤ دیکھ عتیق رندھاوا 28 والا، سردار عبداللہ ڈوگر ڈچکوٹ والا، پوائنٹ کردا ہویا وادھا۔ ایس ویلے اج کبڈی دے کھاتے کردا ہویا وادھا۔ دوئے پاسے آ گیا جی نثار۔ سپ دا ناں وڈا اے کہ گرو دا ناں وڈا اے، چیلے دی چرت اے۔ ایہہ ارسلان گجر دیوی داس دی دھرتی آ، ٹوبھے نوں بلانگ کردا اے، پر آ دنیا دیوانی کردا اے۔ آ دیکھ یارا کہ کردی اے دنیا سلام جٹ نوں، آؤندے یارے روکنے طوفان جٹ نوں۔ ایہہ طوفان روکدا اے کہ کردی اے دنیا سلام جٹ نوں۔ ادھر آ، ادھر آ، مزمل سندھو، ادھر نوں آ۔ کوئی قدیر عالم سویا صاحب، اوہناں ولوں، حاجی کاشف مشتاق صاحب، اوہناں ولوں۔ ایہہ ادھر آ سندھو، ادھر آ۔ ادھر نوں آ یار، دو قدم چل کے ادھر آ۔ اور محبتاں، پریتاں، آدر ستکار۔ اور عقیل انصاری 320 دی ٹیم دے کول پہنچے جی۔ عقیل انصاری 320 دی ٹیم کول پہنچے جلد سے جلد۔ نا بھاجی، ایداں یار ماحول خراب ہوندا، اپنا ہی میچ خراب ہونا۔ سو پلیئراں نوں پیسے ہتھاں چ پھڑاؤ جی بھاجی۔ حاجی جہانگیر عالم سرویا، جناب شبیر عالم سرویا، قدیر عالم سرویا، جناب محبتاں پریتاں، ادھر باجوہ پریوار، سرویا پریوار نے موڈھے نال موڈھا لایا۔ پنج چک دی دھرتی بابے نور فقیر دے۔ آ صدقے، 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 صدقے میاں مزمل، منڈا رائیاں دا ویر گیا، منڈا رائیاں دا گراڑی اڈا گیا۔ ٹک ٹک بیت رہیا سماں، ٹک ٹک بیت رہیا سماں۔ چل وی چل، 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 تاڑیاں، تاڑیاں یار اک واری۔ ادھر آ، میاں ایدھر آ یارا، میاں ایدھر آ۔ ہیرا جی، ایہنوں کہندے آ کبڈی نال پیار۔ جیہڑے آ پنج چک والے کردے آ۔ اسامہ رؤف کول پھڑ، پنجاب پولیس والے کول۔ آ سویا پریوار ولوں ایہہ محبتاں پریتاں۔ ہیرا جی، ضرور گل سانجھی کریو۔ جی۔ اگلی ہاف ہو گیا جی، نمبر ضرور سانجھے اک منٹ یار، برائے مہربانی اتوں پیسے نہ سٹو، تہاڈے نال ترلا اے، منت اے۔ آہ نیانا ای بڑا گراؤنڈ دے اندر سرویا صاحب آ رہیا۔ ہتھ چوں پھڑاؤ بھائی جان روپیے۔ حکومت کہہ کہہ کے مر گئی، بچے گھٹ پیدا کرو، تہاڈے پنڈ کھلارا ای پیا اے۔ عقیل انصاری صاحب، راشد جٹ نال رابطہ کرے جی۔ لو جی، نمبر سن لو، 328 دے پوائنٹ آ 11۔ بابا نور فقیر کبڈی کلب 664 بھٹہ 5۔ اک واری تاڑیاں ماراں گے، پوائنٹ 17، 11-17۔ کہ اڈو تڑی پیندے جدوں پیچے سوہنیا، دور ہوندے دلاں دے بھلیکھے سوہنیا۔ اگلا وکیاں دے 31 موڑ دا، راجے کھیلے دبکا بگانے پت دا۔ او وجدا فراٹا جیویں نیلی فورڈ دا، او وجدا فراٹا جیویں نیلی فورڈ دا۔ ریفریاں نوں میں بینتی کردا ویراں جی، وسل مارو اک واری۔ ٹیماں لائن اپ۔ واٹر دے۔ اچھا، ٹھیک اے۔ ٹیماں لائن اپ کرنیاں آپاں۔ جیہڑا ساڈے مہمان خصوصی جناب راجہ موسم صاحب 285 دبئی والے، پروفیسر صاحب خالد صاحب، اوہناں دے نال جناب عبدالمجید صاحب پاکستان آرمی، جناب میاں براڑ صاحب اور جناب چوہدری وحید عالم سروئے دے خاص پروہنے، جناب پروموٹر بابا نور فقیر کبڈی کلب چوہدری نعیم گجر صاحب مسقط والے، جناب 665 بھٹہ 6 دی دھرتی تے پہنچیا۔ ست بسم اللہ، جی آیاں نوں، اہلاً و سہلاً، مرحبا اور شکریہ ادا کردے جناب ساڈے چوہدری وحید عالم سرویا صاحب، چوہدری قدیر عالم سرویا صاحب، اوہناں ولوں جناب 1000 روپیہ ساڈے تناں بلاریاں واسطے۔ جناب چوہدری جہانگیر پٹواری صاحب، اوہناں ولوں جناب ساڈے واسطے 1000 روپیہ۔ چوہدری دانش رحمان جٹ صاحب، اوہناں ولوں 1000 روپیہ کمنٹری باکس وچ سنمان آیا، محبت آئی، پیار پریت دا بہت شکریہ۔ بھائی وقاص باجوہ صاحب، جناب چوہدری احمد رضا جٹ صاحب، 4x4 promoter, جناب چوہدری احمد رضا جٹ صاحب، کہ گبھرو دی ٹور آ، گل بات ہور آ، کل کنے دیکھی، اج ساڈا دور آ، کل کنے دیکھی، اج ساڈا دور آ۔ چوہدری احمد رضا جٹ صاحب ساڈے کنے جی، احمد رضا جٹ صاحب، محکمہ پنجاب پولیس۔ ٹیماں لائن اپ کرا دیو جی، ٹیماں لائن اپ کرا دیو، برائے مہربانی ٹیماں لائن اپ کرا دیو جی۔ ایدھر راجہ معظم صاحب آف دبئی، وحید عالم سرویا صاحب دے پکے گوڑھے متر، اور ایدھر سٹیج تے قدیر عالم سرویا جٹ، یاراں دا یار، دلیر شخصیت چوہدری قدیر عالم سرویا صاحب۔ ہائے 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 ہائے، منایا جی اج، اج منایا جے۔ ایدھر جناب راجہ معظم صاحب، جہانگیر عالم سرویا جٹ، چوہدری اسامہ رؤف جٹ، نال ساڈے لائیو تے جناب باجوہ برادران، سرویا برادران۔ جی، چوہدری نعیم گجر صاحب، آؤ تسی وی۔ چوہدری نعیم گجر صاحب مسقط والے۔ سیال صاحب۔ باہر اکرام سیال میں نظر نہیں آ رہا۔ چوہدری اکرام سیال صاحب، آؤ ادھرلے پاسے بھاجی۔ چوہدری اکرام سیال صاحب جی، چوہدری امانت علی باجوہ صاحب ساڈے گھوڑیاں دے شوقین نیں، اوہ وی چیچے طور تے پجیا۔ ست بسم اللہ، جی آیاں نوں۔ جناب چوہدری قدیر عالم سرویا صاحب، جناب چوہدری جہانگیر پٹواری جی، اوہناں دا وی بہت بہت شکریہ۔ بھاجی غلام عباس باجوہ صاحب اور ساری مینجمنٹ کمیٹی دا تہہ دل توں دھنواد کردے آں۔ اور ودیشاں چ بیٹھا ساڈا یار وحید عالم سرویا صاحب، جیہڑے ہر سال لکھاں روپیہ لاؤندے اس ایونٹ نوں کامیاب کراؤن واسطے، اوہناں دا وی بہت بہت شکریہ، بڑی مہربانی۔ ودیشاں چ بیٹھے، پر اوہناں دا پیار، اوہناں دیاں محبتاں اج وی جڑیاں ہوئیاں نیں۔ سو بھاجی، نیکسٹ میچ دیاں ٹیماں، نیکسٹ میچ دیاں ٹیماں وی تیار رہن گیاں۔ ادھرلے پاسے ساڈے مہمان معظم جناب چوہدری نعیم گجر صاحب مسقط والے، راجہ معظم صاحب 285 رجھانا، پروفیسر سعد خالد صاحب، جناب عبدالمجید صاحب پاکستان آرمی، میاں بلال خالق صاحب۔ ایس ویلے دوواں ٹیماں دے نال یادگاری ملاقاتاں توں بعد یادگاری تصویر۔ عقیل انصاری بھاجی، ادھر گراؤنڈ چ رابطہ کرو، 320 کو پہنچو۔ استاد راشد جٹ نال رابطہ کرو جی۔ جی، بہت شکریہ جناب چوہدری شہر باجوہ صاحب، بھائی اخلاق باجوہ صاحب۔ جی، راجہ معظم صاحب، ایتھے آنا جی۔ اسامہ صاحب، ایتھے آؤ۔ آفاق باجوہ جی، ایتھے لے کے آؤ مہماناں نوں۔ ایتھے لائیو تے، لائیو تے۔ ایتھے آنا سر۔ ایتھے اک منٹ، ڈھول بند جی، ڈھول بند۔ ساڈے جناب لائیو آپاں جڑے ہوئے آں، پوری دنیا سانوں دیکھ رہی اے۔ 664/5 والا کبڈی کپ۔ اج دے میرے مہمانِ معظم راجہ معظم صاحب آف دبئی، چوہدری وحید عالم سرویا صاحب دا پکا یارانہ، نال آفاق باجوہ صاحب اور نال نال ساڈے چوہدری اسامہ جٹ صاحب اور نال اوہناں دے جناب چوہدری ارشاد باجوہ صاحب اور پورے پنڈ والیاں نوں مبارکباد کہ چنگی نسل دے بیلی مر تاں سکدے نیں پر نسل پنا نہیں سکدے۔ جے ڈلھے سنگت دی بیڑی بد نسلے کدی پار ٹپا نہیں سکدے۔ تے نالے سچ دے پڑ وچ حسرت کوڑے سینہ تان کے آ نہیں سکدے۔ راجہ صاحب، لکھاں گدڑ چا شیر دی کھل پاون پر شیر سدا نہیں سکدے۔ بڑی مہربانی، بہت شکریہ چوہدری نعیم گجر صاحب، بڑی مہربانی، بہت شکریہ جہانگیر عالم سرویا صاحب، ارشاد صاحب، آئے ہائے، منایا جائے۔ چوہدری ارشاد صاحب ولوں دوویں اناؤنسراں واسطے حوصلہ افزائی۔ چوہدری ارشاد صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ حاجی کاشف ولوں تناں نوں۔ اچھا، ادھر، ادھر دے دے۔ ایہہ میں اکٹھے پھڑا دے۔ جی۔ بڑی مہربانی حاجی کاشف مشتاق صاحب، بگ کبڈی پروموٹر، اوہناں ولوں تناں کمنٹیٹراں واسطے 3000 روپیہ مان پہنچیا۔ بڑی مہربانی، بہت شکریہ۔ لؤ ادھرلے پاسے، بلے، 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 بلے۔ آفاق باجوہ ٹرائی کردا، پر نمبر ایس ویلے عثمان رندھاوا اپنی ٹیم دے حصے جوڑدا آ۔ اور ہن بائی جی گل کبڈی دی ہووے گی، کیونکہ کبڈی کر کے پہچان ملی، کبڈی کر کے رتبہ ملیا۔ ہن گل آپاں کبڈی دی کرنی آ۔ اور سامنے دیکھاں گے پیندی ہوئی ریڈ، کاشی گل، استاد غلام عباس بٹ the ایہہ ببر شیر شاگرد کبڈی پا رہیا، پر چار جافیاں وچوں ایس ویلے کنی والا نوجوان پھڑیا گٹ، نال ہی بھر لیا لک۔ حسن جٹ، منڈا جٹاں دا بڑا ہی ٹٹ پینا، او پٹھے پنگے لینا، مینوں کہندا آ جا کوڈی باڈی کھیڈیے۔ حسن جٹ ایس ویلے لا تگڑا جپھا، بلے بلے کروا گیا۔ راجہ معظم صاحب، عقیل انصاری تے باقی وی جنے کھڈاری آ 320 والے یار، اپنی گڈی تے پہنچو۔ ادھر آ وی عمر جٹ، جٹا ادھر آ۔ حاجی کاشف مشتاق صاحب اوہناں ولوں عمر جٹ واسطے ڈھیر سارا پیار۔ لؤ نمبر ہو گیا ایس ویلے ارسلان کوڈو گجر دا۔ ارسلان، ادھر ویکھیں میرے ول۔ ارسلان گجر، او گڈی کھڑی آ، اوہدے کول تیرے پروموٹر کھڑے، حمزہ نعیم گجر کھڑی، اوہناں کول جا کے اپنا سنمان لے لا۔ کبڈی پاؤن دے لئی آ گیا ایس ویلے طلحہ جٹ چشتیاں والا۔ گاں جیہڑے آکھدے سی ایہدا پتہ نہیں او پینا، سنے راجیاں دے سٹے آ وزیر جٹ نے، ہلے تاں ایہہ چنگی طرح شروع وی نہیں ہویا، بڑے آکھدے نیں کرتا او اخیر جٹ نے۔ واہ او جٹا، آہ سال دی منڈے دا عین کہندے ناں وڈا ہو گیا، بالکل عین کہندے پیک تے چڑھدا، عین کہندے جافی ٹائی ایہنوں ٹھلدا۔ جی، کبڈی پاؤن واسطے کہندے فیر ادھر ڈوگراں دا پتر میدان دے اندر آ گیا اے۔ سردار عثمان ڈوگر ناں ہے منڈے دا۔ سر توں لے کے بیلیاں پیراں تیکر شکارے بھرے شباب دے نیں۔ اک کنی تے آفاق باجوہ، ایسے پنڈ دا پتر آ۔ لگ گئی اے اسرار شارا۔ کہندے جافی بڑا پھرتیلا اے، لچکدار جافی، لیکن نمبر ریڈر دے کھاتے، نمبر کبڈر دے کھاتے۔ جنہوں جنہوں میچ دا مزہ آ رہیا، سواد آ رہیا، پنڈ والے اک واری تاڑی دا مار کے دس دیو۔ چوہدری اسامہ جٹ صاحب مبارکاں، وحید عالم سرویا، چوہدری قدیر عالم سرویا جٹ بگ کبڈی پروموٹر اور نال جناب حاجی کاشف مشتاق صاحب، سرپرست اعلیٰ کبڈی فیڈریشن ٹوبہ ٹیک سنگھ۔ آیا کبڈی پاؤن واسطے سردار عبداللہ ڈوگر۔ چل وی سوہنیا، آ گیا کبڈی پاؤن واسطے سردار عبداللہ ڈوگر۔ چوہدری قدیر صاحب، ایہہ منڈے دی کوڈی ویکھن والی جے، بہت ہی سیانا کبڈی کھڈاری جی۔ آ ویکھ فیر ادھر کہندے کنی والے گبھرو نے ڈھان والی گل کیتی آ۔ بلے بلے، واہ سوہنیا، نمبر جافی دا، نمبر سٹاپر دے کھاتے۔ آ جا ببر شیرا، اسامہ جٹ کول انعام لینا بئی۔ آ ادھرلے پاسے جٹ آ جے کہندے، ادھر، ادھر آ، ادھر وی لے۔ چوہدری اسامہ رؤف جٹ صاحب، چوہدری امرتا جٹ صاحب، بہت بہت شکریہ۔ بھائی وقاص باجوہ، لؤ سامنے پیندی ہوئی ریڈ۔ آ گیا سمیں کہندے عثمان رندھاوا، کھلار دتیاں باہاں، سوہنے بنائے ہوئے پنیاں پٹ۔ رانا ذوالقرنین ماکو ایس سمیں ٹرائی کردا، پر نمبر 328 بھائی شمے رندھاوے دی ٹیم دے کھاتے جا جڑیا۔ پوائنٹ ہو گیا ایس سمیں ریڈر دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے آ گیا طلحہ جٹ۔ قد چھوٹا، عمراں نیں چھوٹیاں تے کارنامے وڈے آ۔ کہندے تے کہاؤندیاں دے کنڈے پہلیاں چ کڈھے آ۔ استاد آصف بوبگ، استاد امتیاز عالم نے کہندے 12 سال کپتانی کیتی آ، اوہدا شاگرد آ۔ ایدھر عتیق رندھاوا ٹرائی کردا، پر اج نئیں رکدا، او جاندا ای بکدا۔ او طلحہ جٹ کہندے اج نئیں رکدا۔ اج محنتاں نوں سلام اے، بڑی چودھری وحید عالم سرودیاں نوں، جنہاں نے دن رات اس ایونٹ نوں کامیاب کرن واسطے۔ طلحہ، ایدھر آ بئی سٹیج تے، چودھری نعیم گجر صاحب یاد کر رہے تینوں۔ ایدھر ویکھ، فیر کہندے ماکو جپھے تے میرے۔ آہا، واہ سوہنیا۔ طلحہ واسطے چودھری نعیم گجر صاحب آف مسقط عمان، عرب امارات، اوہناں ولوں بھرپور حوصلہ افزائی۔ منڈا چشتیاں توں آیا چودھری قدیر صاحب، اوہ بہاول نگر بارڈر والے ایریے توں۔ چودھری قدیر احمد سرویا صاحب کولوں وی انعام لینا اے۔ ببر شیرا، توں پنڈ واسطے آیا ایں، اس پنڈ دی مٹی واسطے آیا ایں، ہر مہمان کولوں حوصلہ افزائی۔ ایدھر ویکھ فیر کاشی گل، کاشی گل، آ ویکھ فیر کاشی گل بلے بلے کرائے گا میدان دے وچ، لیکن نمبر کاشی گل اپنی ہک دے اپر جوڑ چکے اے۔ اگلی کبڈی پاؤن واسطے فیر آ گیا رندھاویاں دا پتر میدان دے اندر۔ چل وی سوہنیا، پا دے کبڈی۔ ایدھر جناب جہانگیر عالم سرویا جٹ، چودھری وحید عالم سرویا، چودھری قدیر عالم سرویا جٹ، اور ایدھر ساڈے بھائی جناب دانش رحمان جٹ، پومی باجوہ، چودھری نعیم گجر، اودھر راجہ معظم صاحب آف رجاڑہ۔ آئی آفاق باجوہ، آفاق باجوہ تہاڈے پنڈ دا پتر۔ آفاق ایدھر آ، آفاق ایدھر آ۔ چودھری قدیر عالم سرویا صاحب، او یار نا، سمجھ لگدی نئیں۔ ایدھر آ، چودھری قدیر عالم سرویا صاحب اوہناں ولوں اور چودھری نعیم گجر صاحب اور سٹیج تے بیٹھے پروہنے ولوں جناب تیرے واسطے ڈھیر سارا پیار، واڈیاں محبتاں۔ کبڈی پاؤن واسطے آ گیا ایس سمیں طلحہ جٹ، شوکدا ہویا جٹ ایس سمیں کہندے ویہر ویہر کے کبڈیاں پا رہیا۔ اگے شمے رندھاوے دی ٹیم دے ہن چار مل، اک نئیں تے عمر جٹ، نال عتیق۔ فیر تیاری آہ نوجوان کہندے پٹھی پاؤنے دی کیتی آ ٹرائی، پٹھی پاؤنے دی کیتی آ ٹرائی، لگیا پیا ای او۔ نمبر بابا مہر فقیر کبڈی کلب دا۔ طلحہ اودھر جا، طلحہ، طلحہ اودھر جا۔ چودھری قدیر عالم سرویا صاحب برانڈ پروموٹر نیں، پہلے ای جپھے تے ایہناں نے پہلے 5000 دتا، فیر 5000 روپیہ۔ اودھر وی جا، چودھری جہانگیر پٹواری صاحب، چودھری نعیم گجر صاحب، اودھر طلحہ، طلحہ ویر جلدی اودھر۔ چودھری جہانگیر پٹواری صاحب اوہناں ولوں وی ڈھیر سارا پیار۔ کبڈی پاؤن واسطے آ گیا ایس سمیں منڈا سرداراں دا، سردار عثمان ڈوگر۔ پرسوں میاں چنوں میرے علاقے کبڈی کپ ہویا، استاد سعید پہلوان دے پنڈ، اوتھے منڈا بیسٹ ہویا۔ آہ ٹکر، آہ ٹکر، آہ ٹکر ویکھن جوگ آ میرے ویریو۔ مزمل سندھو تے عثمان ڈوگر، بلے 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 بلے۔ لو یارا، جب تک بندے باہر نہیں آنے، کیویں گوڈی کرائیے؟ مہربانی، تھلے بہہ جاؤ سارے میرے بھرا۔ آ گیا کبڈی پاؤن واسطے کاشی گل۔ چودھری قدیر صاحب، تہاڈے لاگے وارا جے۔ چودھری مطلوب احمد صاحب، کاشی گل، اوپن نمائندگی۔ ایدھر کہندے جپھے تے نوجوان کیہڑا ڈک پائے گا؟ ایدھر 28 تے چار جاپھی بالکل تیار بر تیار نیں، حوصلے گرم، جذبات گرم نیں۔ لائیو کوریج پوری دنیا دے اتے۔ ڈبل ٹچ دا اشارہ، نمبر جو ہے ریڈر دا، نمبر کبڈر دے کھاتے۔ چودھری قدیر عالم صاحب، کہ سر تے ٹوپی نیت کھوٹی، لینا کی سر ٹوپی دھر کے، تسبیح پھری دل نہ پھریا، لینا کی تسبیح ہتھ پھڑ کے، چلے کیتے رب نہ ملیا، لینا کی چلیاں وچ وڑ کے، بلھے شاہ جاگ بنا ددھ نہیں جمدا، بھاویں لال ہووے کڑھ کڑھ کے۔ آئی اسرار شارا، اسرار شارا، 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 آئے واہ سوہنیا۔ نمبر ریڈر دا۔ ہلکی جیہی سٹ محسوس کیتی اے، رب رحم کرے کسے کھڈاری دے سٹ نہ لگے۔ کوئی بندہ چٹ کپڑیا اندر نہ آوے۔ Water break, water break, water break, water break. میں شکریہ ادا کراں گا جناب۔ لو جی، واٹر بریک تے آپاں پوائنٹ پوزیشن سانجھی کرن جا رہے ہاں جی۔ 664 بٹا 5، 328 دے نمبر نیں جی 20 تے 664 بٹا 5 بابا مہر فقیر کبڈی کلب، چودھری وحید عالم سرویا صاحب، اوہناں دی ٹیم دے نمبر نیں۔ 10 ایکم 10، 10 دونا 20 تے 3 23۔ تاڑیاں مار دیو زوردار۔ 20-23 دا مقابلہ، ہلے تے یار میدان وچ آ، کجھ وی ہو سکدا۔ ہلے تے تیر کمان وچ آ، کجھ وی ہو سکدا۔ ہلے تے بول زبان وچ آ، کجھ وی ہو سکدا۔ 20 پوائنٹ آ جی۔ اور بائی دے 23 پوائنٹ آ جی ایس ویلے جناب، 664.5، 20-23 دا مقابلہ جی۔ اگلی ٹیماں دی آؤ جی۔ چوہدری قدیر عالم سروا صاحب، بڑی مہربانی جناب نے 1000 روپیہ بطور اناؤنسر حوصلہ افزائی، جناب دی محبت دا بہت شکریہ۔ ہر پلیئر دے نال 5-5، 10-10 ہزار روپے دا جپھے دا وی مان سمان کر رہے نیں۔ نالوں اعلان اے کہ اینڈ والے میچ تک اللہ دے حکم نال میں سٹیج تے بیٹھاں۔ آؤ ساڈے ویر بدر خان پٹھان، بدر خان پٹھان صاحب دا وی جناب بہت بہت زیادہ شکریہ۔ لے وی علاقے والیو، پنڈ والیو، تہاڈے توں اک گل پچھنی اے۔ جیہڑا جیہڑا بندہ اج عمران ملنگ دی کھیڈ نوں مس کر رہیا، اک واری تاڑیاں مار دیو گڈ کے ذرا۔ آہ دیکھ لو عمران بھائی، دنیا تہانوں پیار کردی اے، مالک تہانوں صحت تندرستی بخشے، دوبارہ فیر اسے طرح فٹ ہو کے ساڈے گراؤنڈ دا ہار تے شنگار بنو۔ ادھر حمزہ باجوہ صاحب، اوہناں دا وی بہت بہت شکریہ۔ چوہدری غلام حسین گلو ٹھیکیدار، چوہدری طاہر محمود صاحب، آ TTC والے لائیو جڑے ہوئے آ۔ اوہ کبڈی پاؤن دے لئی طلحہ جٹ اگے ول نوں ودھدا ہویا میرے ویرو، باڈی فٹ آ، پنڈاں کہندے منڈے نے عین لشکاں ماردا، جوانی سانبھی ہوئی اوہ نظر آؤندی آ میرے ویرو۔ ایں لگدا جیویں یوٹیوب توں دور دور رہیا ہووے۔ اوہ پیندی ریڈ، واہ، اوہ چوپڑا نہیں ریساں ماں دے بلی پت دیاں۔ ادھر بدر خان پٹھان جی، اوہناں ولوں، سوری، راشد ٹھیکیدار صاحب بحریہ ٹاؤن لاہور والے، اوہناں ولوں جناب میرے واسطے مان آیا، محبت آئی، پیار پریت دا بہت شکریہ۔ ارسلان گجر، نثار صاحب، بھائی جاوید گجر ہونی بڑا مان کردے آ۔ ادھر مزمل سندھو، مزمل سندھو، حمزہ گجر، دوواں کھڈاریاں دے پیسے لائے آ۔ سندھوا، سندھوا ادھر آ، ادھرلے پاسے ادھر آ۔ چوہدری کبیر عالم سروا صاحب، اوہناں ولوں آ کے اپنا انعام لیا۔ چوہدری نعیم گجر صاحب، اوہناں ولوں وی تیرے واسطے انعام۔ یار پیسے نہ سٹو بھا جی۔ مزمل ویر جلدی آؤ نا یار۔ چوہدری کبیر عالم سروا صاحب، چوہدری نعیم گجر صاحب، اوہناں ولوں ڈھیر سارا پیار۔ لو کبڈی تے آ گیا ایس ویلے کاشی گل۔ کاواں نوں وی جاندا، توں الاں نوں وی جاندا، وڈیا شکاریا توں گلاں نوں نہیں جاندا۔ آئے کاشی گل ایس ویلے ماردا آ تھاپیاں، لکھاں دے انگ دا کر گیا وادھا۔ ماسٹر غلام حسین لکھن جی، ماسٹر غلام حسین لکھن جی، اوہناں ولوں 20,000 روپیہ ساڈی ٹورنامنٹ کمیٹی واسطے۔ اگلیاں ٹیماں، برائے مہربانی، اگلیاں ٹیماں چھیتی کٹاں کر کے میدان چوں آ جاؤ۔ اگلیاں ٹیماں میرا ویر چھیتی کٹاں کر کے میدان چوں آ جاؤ۔ آ لگ گیا ثاقب باجوہ، ایسے پنڈ دا ٹاپ the stopper. ادھر کبڈر وی گھٹ نہیں، سردار عثمان ڈوگر۔ احمد رضا میرا بھائی، پنجاب پولیس کرائم فائٹر۔ ہاں جی، لے وی دوئے پاسے آ گیا جی جناب استاد عباس باجوے دا شاگرد، چوہدری عابد باجوہ مرحوم، اوہدا ببر شیر پت علی باجوہ، ساڈے ایسے ہی پنڈ دا آؤن والے سمیں دا سپر سٹار ریڈر علی باجوہ پنج چک والا۔ اگلے دن ٹوبے سٹیڈیم چ منڈے نے دھوناں پٹیاں، گہری 95 گوجرے منڈا اگلے دن کھیڈ کے آیا، نان سٹاپ رہیا۔ گوجرے ٹوبے پنجاب وچ منگ اے اس کھڈاری دی، چھوٹی عمر دا وڈا سٹار آ پنج چک والے عباس باجوے دا شاگرد علی باجوہ پنڈ دا کردا ہویا وادھا۔ دوئے پاسے آ گیا جی نثار سپ، جاوید کٹاریا گجر، اوہدا ریڈر ایس ویلے ارسلان گجر دیوی داس والا، اسرار شارا، ڈھولا تپے پورے چل رہے آ۔ اور پوائنٹ ایس ویلے ہو گیا جی جناب جاپھی دا جی، اسرار شارے دا پوائنٹ ہے جی ایس ویلے۔ اشارہ پوائنٹ دا کردا ہویا وادھا۔ تگڑی چل رہی کبڈی، بابا نور فقیر کبڈی کپ 664.5۔ اگلیاں ٹیماں آؤ جی، 320 شکیل جٹ کبڈی کلب، آزاد کبڈی کلب 409، دوویں ٹیماں کھیڈ کر کے آؤ جی گراؤنڈ دے وچ۔ دوسرا سیمی فائنل میچ کھیڈیا جاؤ گا۔ ادھر جناب حاجی قاسم مشتاق، ون اینڈ اونلی، سودیا 388 ٹوبے والے، ادھر اخلاق باجوہ، گرلیس باجوہ، گلفام باجوہ، نوید لکھن، میاں بلال بحریہ ٹاؤن اور اوہناں دے نال جناب ساڈے مکھ پردھان جی جناب فاروق صاحب اور چوہدری عباس باجوہ اور وحید عالم سرویا پریوار دا بہت بہت دھنواد۔ کبڈی منڈا سمیت۔ لو ادھرلے پاسے عمر جٹ ٹرائی کردا، پوائنٹ ایس ویلے ڈھاویں اپنی ٹیم دے حصے جوڑدا آیا۔ نمبر ہو گیا ریڈر دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے نواں نکور منڈا اگے، آفاق باجوہ، میاں مزمل، اسرار چھارا۔ دیکھاں گے ہن چونہہ جاپھیاں وچوں کیہڑا کروگا کمال۔ آہ 2 نمبر توں بڑا پکا جاپھی آ، ایہدے جنے ٹچ ہوندے ایہہ اونے ای جپھے ماردا میرے ویرو۔ چوہدری وحید عالم سریا صاحب، دیکھو ذرا، آہ تہاڈی اکیڈمی دا منڈا اج تے دھن دھن کرائی آؤندا۔ چوہدری اسامہ رؤف جٹ، چوہدری احمد رضا جٹ جی، آہ دیکھو ذرا ایس سمیں میاں، آ جا ادھر، ادھرلے پاسے وی آ چوہدری قدیر عالم سریا صاحب، چوہدری جہانگیر پٹواری جی، چوہدری عارف باجوہ صاحب، چوہدری صداقت علی باجوہ صاحب۔ لو جی، طلحہ جٹ دیاں دو کبڈیاں کلیئر کرے۔ چوہدری قدیر عالم سرویا جٹ نے آکھیا، بابا نور فقیر دے میلے تے 1000 روپیہ۔ طلحہ جٹ چشتیاں والا دو کبڈیاں کلیئر کرن تے 5000 روپیہ چوہدری قدیر عالم ولوں۔ تاڑی مار دے اک زوردار۔ اک کبڈی کلیئر ہو گئی اے اور 2000 روپیہ اسامہ رؤف تیرے ولوں لگ گیا ببر شیرا، اور 2000 روپیہ جہانگیر عالم سرویا جٹ ولوں، 5000 روپیہ چوہدری قدیر عالم سرویا جٹ۔ آؤ کدے وڈیاں گلاں باتاں ہو گئیاں نیں، ہلے تے شروعاتاں نیں۔ اگے اگے دیکھیو، آؤ طلحہ دی کہندے اک کوڈی 5000 دی رہندی آ۔ لو علی باجوہ کبڈی پا رہیا اج ملک حیدر دی، اوہناں ولوں کہندے ٹچ موبائل دے نال سنمان ہونا۔ منڈا کہندے عین میتھی پیک تے رہندا، میتھی دھن دھن کراؤندا۔ چوہدری غلام عباس باجوے دا، ارشاد باجوے دا، عارف باجوے دا مان۔ پر ادھرلے پاسے منڈا جٹاں دا، جٹ نوں جٹ لگا، عمر جٹ 328۔ حسن جٹ 328، شمبر دھاوے والا جٹ لگا پوائنٹ ایس ویلے 328 دے کھاتے۔ منڈا وادھا کردا ہویا 320 اور دوآ کلب آ جائے گا 400 نوں، آزاد کبڈی کلب۔ دوویں کلب کٹ کر کے آ جاؤ۔ ابھی آ جو طلحہ جٹ چشتیاں والا، ایندی کنی ریٹاں دے کنا ہیرا جی کنا؟ لو جی، 5000 روپیہ چوہدری قدیر عالم سرویا جٹ، 2000 روپیہ جہانگیر عالم سرویا جٹ، 2000 روپیہ اسامہ رؤف جٹ، 1000 روپیہ احمد رضا پنجاب پولیس، 1000 روپیہ ارشد باجوہ، صداقت باجوہ۔ آہ دیکھو وڈے انعام، بلے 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 ہو۔ بھائی جی، کنے دا جپھا ہو گیا؟ جاپھی دا۔ جپھا کنے دا ہو گیا علی بھائی؟ جاپھی دا۔ ایہہ آ 1000 توں جی قدیر عالم سرویا جی، حاجی کاشف مشتاق جی، ایہہ عتیق ناوا 328 والا، پنجاب پولیس والے کول وی پھڑ ذرا پیسے۔ آ گیا اگلی کبڈی دی ایس سمیں ارسلان کوڈو گجر، نثار سپ دا ایس سمیں ببر شیر بولدا ہویا دھاوا۔ اچا لما گبھرو اے، عین بڑی سیانی کبڈی پاؤندا۔ اگے اشارہ کھڑا ماکو ورگے، آفاق باجوے ورگے، چونہاں جاپھیاں وچ پھاٹک جاپھی اسرار چھارا، نت بن دیندا نظارہ۔ آؤ دے ذرا دھوڑاں دھوڑاں دھپھے وجدے، پر گجر کہندا سانوں راہ بناؤنے آؤندے آ۔ آؤ گجر کہندا سانوں راہ بناؤنے آؤندے آ۔ آؤ کاشی گل دی کوڈی پیندی آ۔ دنیا کہندے بیٹھ کھڑ کے بابے نور فقیر کبڈی کپ دا آؤ نظارہ لیندی آ۔ چار چفیرا بھریا پیا فیر کبڈی دا کہندے۔ آؤ گلاب کھڑیا ہویا میرے ویرو۔ لو ادھرلے پاسے بسترا پاؤن دی ٹرائی، پر کاشی گل آؤ کہندے پٹھے ہتھ ماردا ہوندا۔ کاشی ویر ادھر آ یار اک وار۔ اور اگلیاں دوویں ٹیماں آ جاؤ یار، ہن آہ میچ ختم ہو چلا اے۔ 320 شکیل جٹ کبڈی کلب اور 409، دوویں ٹیماں کٹ کر کے اج جلد سے جلد۔ 320 شکیل جٹ کبڈی کلب صاحب راشد جٹ صاحب ذوالفقار جٹ، دوئے پاسے دا سرفراز کالا ماہت کالو یو کے، نال نال جناب ساڈے نواب کالو یو کے والے، اوہناں دا کلب ہو گیا 409 آزاد کبڈی کلب۔ دوویں کلب کٹ کر کے جلد سے جلد آؤ جی۔ اج دا دوسرا سپر فائنل کھیڈیا جاؤ گا۔ چوہدری صداقت علی باجوہ، چوہدری شرافت باجوہ، قدیر عالم سرویا، شبیر عالم سرویا، جہانگیر عالم سرویا صاحب، بابا نواز نمبردار سرویا، بڑا پورا ٹھٹھ لے رہے آ کبڈی دے۔ چوہدری ارشاد باجوہ، چوہدری عارف باجوہ، چوہدری طارق باجوے ہوری سردار پاؤن دا کیتا پت۔ آ گیا جی دوئے پاسے منڈا اور میچ ختم۔ 5 چک ایس میچ دی ون۔ اک واری پنج چک والے تاڑی مارو اپنے ببر شیراں لئی۔ آ بھئی طلحہ، سٹیج تے آ جا ببر شیرا۔ پھڑنا نٹھنا نصیباں دی گل اے۔ طلحہ چشتیاں لاوے۔ چودھری قدیر صاحب ولوں اپنا انعام لے کے جاندے کہ منڈے نے بہت سوہنی کوڈی پائی اے، لیکن پھڑنا نٹھنا نصیباں دی گل اے۔ طلحہ، ایدھر آ ببر شیرا۔ جیہڑے جیہڑے بندے نوں منڈے دی کھیڈ پسند آئی اے، تاڑی مار کے دس دیو اک واری زوردار۔ چودھری قدیر عالم سرویا جٹ صاحب، جوان بندہ جوان بندے دی قدر کردا اے۔ چودھری قدیر صاحب، ایتھے آؤنا کیمرے دے اگے۔ تسیں بڑا پیار کیتا اے، ہر ریڈ دے منڈے نوں انعام دتا اے، اس گل دا مینوں علم اے۔ اور ایہناں ولوں، پھڑ ببر شیرا، ایہہ ایدھر اگے وی جانا اے۔ ایہہ چودھری قدیر صاحب نے، اتے ساڈے مہمان جناب چوہدری میاں کاشف صاحب، بڑی مہربانی، اوہناں ولوں وی بھرپور حوصلہ افزائی۔ اور چودھری اسامہ کول وی جانا اے، 2000 روپے اسامہ صاحب ولوں منڈے دی حوصلہ افزائی۔ جپھے دے پیسے لگے سی، اوہ ان کو پیسے دو۔ اوہ سارے کبڈی دے لگے، کبڈی دے لگے۔ ٹیماں نوں بینتی آ جی۔ اور جناب طارق محمود صاحب، RTC Lahore والے، اور غلام مرسلین سرویا صاحب جناب ولوں، جناب میرے لئی جناب 1000 روپیہ انعام بطور اناؤنسر، محبتاں دا شکریہ جی۔ لؤ جی، 328 دے نمبر سیگے 27 تے پنج چک دی ڈی دے نمبر 32۔ تاڑیاں مار دیو۔ اک واری جیہڑا بندہ اج وی شکیل جٹ نوں پیار کردا، تاڑیاں مارو۔ شکیل جٹ کبڈی کلب 320 انٹر ہو گیا گراؤنڈ دے وچ۔ اقبال بالا بی والا، شانی آ گیا جی، بی والا آ گیا جی۔ اس پچھے ٹارزن، بلال باجوہ، علی جٹ، سعد آ گیا جی۔ اس پچھے بلال آ گیا، ساقی جٹ 320 اور بھا جی شما جٹ 320۔ اس پچھے آ گیا جی چھوٹا مانی 320، عقیل انصاری، چھ چک فیصل آباد۔ اس پچھے سلمان قصائی، نواں لاہور۔ اس پچھے مبشر ورک، رب ورکاں دا سان پت، حاجی کاشف مشتاق صاحب ہوراں دا کلب، جناب صاحب ذوالفقار جٹ صاحب، راشد جٹ دا کلب گراؤنڈ چ آ گیا۔ 320 اور پروموٹر 320 شکیل جٹ کبڈی کلب حاجی کاشف مشتاق سوٹیا، اوہدا کلب گراؤنڈ چ آ گیا۔ اج وی جد ایہہ ٹیم گراؤنڈ چ آؤندی اے، شکیلے جٹ دی یاد آؤندی اے، گھاٹ محسوس ہوندی اے کہ سانوں ساری عمر سجنا وے، تیری گھاٹ رڑکدی رہنی اے۔ سانوں ساری عمر سجنا وے، تیری یاد آؤندی رہنی اے۔ جد 320 والے منڈے کہندے گراؤنڈ نال آؤندے آ، تاں دل دے وچ یار چیتے آؤندا کہ اج ساڈا گراؤنڈ چ آؤندا، اج شکیل جٹ زندہ ہوندا، اوہ وی ٹیم دے نال آؤندا کہ بھرا نوں رب جنتاں دے گھر عطا کرے۔ سانوں یار دی یاد آؤنی اے کہ نہ کوئی روکیاں رکدا اے، نہ زور چلے تقدیراں دے۔ سانوں مڑ مڑ چیتے آؤندے نیں، جد نظر پوے تصویراں تے۔ او سانوں مڑ مڑ چیتے آؤندے نیں، جد نظر پوے تصویراں تے۔ عین کہندے شکیل جٹ دیاں گھاٹاں کدے نہیں پوریاں ہونیاں۔ اوہدی ٹیم عتیق رندھاوے دے جپھے تے مایا لگی سی، اپنی آ کے مایا پراپت کرے۔ رانا ماجد صاحب ساڈے سنیارا کوچ اور ہمیشہ توں چیمپئن بندے آ رہے آ۔ ساری انٹر ڈسٹرکٹ دی ٹوبہ ٹیک سنگھ ہوئی آ، اوہدے وی چیمپئن بنے آ۔ گڈ وشز دا مبارکاں نیں رانا ماجد صاحب تے ایہہ سنیارا کوچ علی باجوے نے ایویں نہیں خطاب دتا۔ جی بھا جی، ورودھی ٹیم کتھے آ بئی؟ آزاد کبڈی کلب 409۔ لو، انتظار دیاں گھڑیاں ختم۔ آزاد کبڈی کلب 409، استاد فرخ ریاض فرخی گھوڑا، چوہدری ماہر ریاض کالو، ناں سنیا تے دیدار وی ہو گیا جی۔ چوہدری ماہر ریاض کالو صاحب، چوہدری نوفل کالو جناب، اوہناں دی ٹیم آ گئی وچ میدان دے۔ سب توں اگے استاد فرخی گھوڑا، اوہدے نال نال آ گیا سمے حافظ عدنان دھانا جٹ، منصور جٹ 407 ٹیم دے کھنوڑا آ گیا، غلام شبیر شیری جٹ، اوہدے نال نال آ گیا سمے ببر شیر، شان مان بجلی آ گیا سمے وچ میدان دے، عرفان پھانا جٹ، نبیل بندو شاہ۔ یار سیٹ ودھیا لگا، اک واری آزاد والیاں دا، اک واری تاڑیاں مار دیو زوردار۔ آؤ بلے بلے۔ آ گیا جی آزاد کبڈی کلب 409، دنیا کبڈی دا سپر سٹار، لیندی دنیا تک ناں چلو دا سا فرخ ریاض کالو فرخی گھوڑے دا، مہت کالو یوکے دا کلب گراؤنڈ دے وچ آ گیا۔ اور منصور جٹ انٹر تحصیل ٹوبہ ٹیک سنگھ کبڈی چیمپئن شپ 2026 دا بیسٹ سٹاپر گراؤنڈ دے وچ ہے، اوہ وی گراؤنڈ خالی جی۔ چٹے کپڑیے، نیلے، پیلے، کالے، سارے باہر آ جاؤ۔ آپاں ہن میچ شروع کرائیے۔ دوسرا سیمی فائنل میچ۔ دھرتی پنج چک دی۔ اج بابا نور فقیر کبڈی کپ، ایدھر ساڈا پروموٹر پجیا چودھری محمد کالو، ہال آف یوکے 409۔ سو اپنے بیل دی کبڈی دا سپر سٹار اور ساڈے گراؤنڈ سی نا۔ لو جی، ٹاس لئی آؤ جی دوویں کپتان، ٹاس لئی دوواں ٹیماں دے کپتان آؤ، گراؤنڈ خالی کر دیو سارے بھرا۔ لو جی، اک ضروری اعلان، ہر بندہ کن کھول کے سن لو۔ دوواں ٹیماں دا اک اک کوچ تے پنڈ والے سارے بندے، بھاویں کوئی کراؤن والا، بھاویں کوئی انتظام سانبھن والا، سارے بندے ایدھرلے باہرلے پاسے آؤن گے۔ آہ چودھری بشیر عالم سریا صاحب، چودھری امرتا جٹ جی، اوہناں دی کمیٹی کہندی اسیں عوام نوں صاف ستھری کبڈی وکھاواں گے۔ ایہہ بہت ودھیا گل آ۔ گراؤنڈ دے وچ صرف کھڈاری سوہنے لگدے آ، رش نہیں سوہنا لگدا۔ اودھر کہندے کبڈی دا رانجھا، کبڈی دا رانجھا جناب دتا ٹوبے والا، اوہدا کہندے شکیل جٹ شہید کبڈی کپ تے فریشکو سویٹس اینڈ بیکرز راولپنڈی دے اونراں ولوں بھائی محمد طیب صاحب اور عبدالواحد جی، اوہناں ولوں کبڈی دے رانجھے دتے ٹوبے والے دا کہندے 20,000 دی نقد راشی نال جیہڑا وشیش طور تے سنمان کیتا جاؤگا۔ ڈھیر ساریاں ودھائیاں نیں کہ پیار مل جے وڈیاں بھائیاں دا، مل مل جے محنتاں لائیاں دا، کتے بلے بلے ہو جاوے، سماں ساڈے لئی کھلو جاوے، ہاڑا رب دے اگے کڈھاں گے۔ ہن تے رانجھا کہندا بھئی سرا کرا کے چھڈاں گے۔ ہن تے کبڈی دا رانجھا کہندا سرا کرا کے چھڈاں گے۔ اور دوویں ٹیماں ایس ویلے گراؤنڈ دا شنگار آ۔ اک پاسے شکیل جٹ کبڈی کلب 320 ٹیم دے استاد راشد جٹ دی اوہناں دی ٹیم اے اور دوئے پاسے 409 جی۔ آزاد کبڈی کلب جناب چودھری ماہد ریاض کالو صاحب۔ ہاں جی، جناب دانش رحمان جٹ صاحب اور بوبی باجوہ، جناب ڈھیراں ڈھیراں سارا سواگت ہے جی۔ جناب صاحب معروف ہوراں، اخلاق باجوے ہوراں نوں، دانش رحمان جٹ اور بوبی باجوہ، جناب بہت بہت شکریہ۔ اور قصوری ساؤنڈ سسٹم، اچھی آواز بھائی اگر، thank you. لے بئی اک کوچ علاوہ اگر دوآ بندہ ہن گراؤنڈ چ ہویا، فیر نہ کہیو میرے نگد میک تے بےعزتی کر کے بندے نوں باہر کڈھیا۔ کوئی سٹپنی، کوئی سیکنڈ کوچ نہ ہووے، صرف اک کوچ ہووے ٹیم دے نال۔ بہت زیادہ شکریہ۔ لو جی، نال ہی جناب ٹیماں ہی ملاقات کرانی اے۔ ٹیماں لائن اپ، ٹیماں لائن اپ۔ آئیے، ملاقات کرانی ہے جی۔ چودھری دانش رحمان جٹ اور جناب قومی باجوہ اس وقت ساڈے اج دے مہمان معزز، تعارفی پروگرام دوویں ٹیماں دے نال۔ دانش رحمان جٹ بھائی، ٹیماں لائن اپ رافی صاحب، ٹیماں لائن اپ یار، 320 والیو بھائی، لائن اپ ہونا آپاں۔ مہربانی نبیل بھائی، line up, line up, line up, ٹیماں لائن اپ یار، ٹیماں لائن اپ۔ ماہد کالو جتھے وی آ سٹیج تے آ جاوے، ماہد کالو۔ ادھر ساڈے ویر بھائی سہیل صاحب 409 دی دھرتی توں چنگے طور تے وڈے دی ست، بسم اللہ، جی آیاں واسطے۔ بھائی خرم شہزاد صاحب، اوہ وی 400 ٹیم دے ببر شیر پروموٹر، سپورٹر آئے جن دے، اوہناں دا وی بہت بہت شکریہ جی بھائی۔ جی، ساڈے سب مہمان معزز، تعارفی پروگرام دوویں ٹیماں دے نال۔ ادھر ساڈا بھائی احمد رضا، پنجاب پولیس کرائم فائٹر، آئے ہائے ہائے، منایا جی اج۔ ایہناں ولوں 2000 روپیہ کمنٹیٹر واسطے۔ بہت شکریہ جی، بہت شکریہ۔ ہو گیا؟ میں جائز جائز کیتا، جائز جائز۔ اور تعارفی پروگرام دوویں ٹیماں دے نال فرخ ریاض کبڈی کلب، دانش وین صاحب، چھوٹے وین صاحب، اج کلب پورا فارم دے وچ ہے۔ اور دوسرے بنے 320 شکیل جٹ کبڈی کلب، بھائی ماہد، بھائی ماہد کالو آف یو کے، یونائیٹڈ کنگڈم۔ میرے بگ کبڈی پروموٹر چودھری وحید عالم سرویا جٹ، ساڈا بھائی باہر بہہ کے پنڈ دی کبڈی نوں پروموٹ کر رہیا ہے۔ ویل ڈن، زندہ باد۔ ہاں جی بھائی، ہن گراؤنڈ خالی یار، گراؤنڈ خالی، گراؤنڈ خالی یار۔ جیہڑی عباس باجوہ جی، گراؤنڈ خالی کرائیے آپاں ہن۔ جناب چودھری دانش رحمان جٹ صاحب، چودھری قومی باجوہ، جناب ست بسم اللہ، دھن بھاگ، جی آیاں نوں، ڈھول باجیاں دی تھاپ دے نال، پھل پتیاں نال کیتا جا رہیا سواگت جناب۔ لو جی، اس وقت جناب میرے اج دے مہمان معظم جناب چودھری دانش رحمان جٹ اور قومی باجوہ صاحب، اسامہ جٹ صاحب دی کال تے ساڈے کول تشریف لے کے آئے، بڑی مہربانی، بہت شکریہ۔ نال ارشاد باجوہ صاحب اور اسامہ جٹ صاحب۔ پکا یارانہ کہ جیہڑی گزری زندگی، قسم خدا دی ماڑے کردار نہیں رکھے۔ او جیہدے سنگ رلے اوہدے نال مرے آں، سکے کول قرار نہیں رکھے۔ تے جیہڑے بھیڑ دے ویلے کم نہیں آؤندے، او ہتھیار نہیں رکھے۔ جٹ صاحب، بیلی مرد بنائے ہن چن چن کے، بد نسلے یار نہیں رکھے۔ بڑی مہربانی رحمان صاحب، بہت شکریہ۔ پومی صاحب، ارشاد باجوہ صاحب، اسامہ جٹ صاحب، thank you so مچ۔ اور جناب میرے اج دے مہمان معظم جناب ولوں بھرپور حوصلہ افزائی، thank you so مچ۔ ہاں جی، چلو جی، گراؤنڈ خالی، گراؤنڈ خالی کریے آپاں ہن۔ اج دا دوآ سیمی فائنل میچ، شکیل جٹ شہید بمقابل آزاد کبڈی کلب۔ ٹیماں دوواں دے اک اک بندہ جیہڑا نمبر والے بھرا کول وی آ جائے۔ ٹیماں دوواں دا اک اک بندہ جیہڑا نمبر والے بھرا کول وی آ جائے۔ آپاں ہن میچ شروع کرائیے کہ یاراں نال نہیں مترا جھوٹھ بولی دا، پتہ ہووے کسے دا نہیں بھیت کھولی دا۔ جیہدا پھڑ لئیے ہتھ فیر کدے نہ چھڈیے، باغ منافقاں نہ جڑھاں وڈھیے۔ تے ماڑی نظر رکھیے نہ دھاری یار تے، منہ کالا ہوندا ای کولے دے وپار تے۔ تے کنڈ پچھے یاراں نوں نہیں ماڑا کہی دا، جنا دوے رب اوہدے وچ خوش رہی دا، جنا دوے رب اوہدے وچ خوش رہی دا۔ ایہہ رب دا دین آ کہ کوئی سوئی جوگا تاں کوئی کڈھی جوگا، جنے جوگا کوئی کری جاندا، اپنا ٹائم ٹپائی جاندا۔ ایدھر دنیا اے کبڈی دے کہندے اوہ سٹار جنہاں نے ایہہ نیشنل کھیڈی سیگی، اک ویلا سیگا جد 320 دے پنج کھڈاری پاکستان آرمی ولوں نیشنل کھیڈے سیگے، جنہاں وچ پہلا نام شکیل جٹ شہید دا، دوسرا نام عامر سپ دا، تیسرا نام راشد جٹ 320 والے دا، شمع جٹ 320 اور اویس جٹ 320۔ ایہہ اوہ پنڈ آ جتھوں ہمیشہ ہی سپر سٹاراں نے جنم لیا۔ اج وی گراؤنڈ دے وچ دوبارہ فٹ ہو کے آؤن والے ایہہ چھوٹا مانی، ساقی جٹ، اقبال بالے ورگے سپر سٹار گراؤنڈ دے وچ۔ ایدھر فانا جٹ نویں چک والا، نال نبیل اور نال نال میں ویہنا پیا گراؤنڈ دے وچ ایدھر عقیل انصاری، شہزاد حنیف ڈھلوں۔ تے چالی بھائی، اک اوہ پلیئر آیا جیہنے 2024 عین کہندے نیوزی لینڈ دے گراؤنڈاں دے وچ بلے بلے کروائی آ۔ مبشر ورک 320 تے 21-2 پنڈ دے کھڈاری نے عین کہندے مشہور کیتے آ۔ ٹاپ دے جافیاں دے وچ ناں بولیا رہندا مبشر ورک، شکیل جٹ کبڈی اکیڈمی دا ایہہ مین سٹاپر ایس ویلے گراؤنڈ دے اندر وارم اپ ہو رہیا۔ ایہہ بھرا دا وی دھنواد کردے آں۔ اودھرلے پاسے فانا جٹ دوبارہ فٹ ہو کے عین کہندے رانے ماجد دی پگ دا شملہ ہر تھاں تے اچا کر رہیا۔ نال میں دھیان ماردا کدے مانی ورگے، نبیل پردیشیے ورگے، ساقی جٹ ورگے، بھاجی شمے ورگے سپر سٹار ساڈے گراؤنڈ دا ہار تے شنگار بنے آ۔ آہ کپ کہندے ہمیشہ توں ریکارڈ توڑدا آیا، اج وی کہندے ریکارڈ بننے وی بنے آ، اج اوہ ریکارڈ ٹٹنے وی بنے آ۔ اج گلاں باتاں وکھریاں نیں۔ اودھر چوہدری غلام مرتضیٰ گورایا صاحب، اوہناں ولوں 20,000 روپیہ اس کبڈی کپ نوں عین کہندے سہیوگ پجیا، اس کبڈی کپ نوں کامیاب کراؤن دے لئی۔ چوہدری غلام مرتضیٰ گورایا صاحب، اوہناں دا وی بہت بہت زیادہ شکریہ ادا کردے۔ چونے والا بھرا ویرے سینٹر لیگ تے آ کے چونا لاوے جی، پر جیباں دا دھیان رکھنا، کوئی تہانوں چونا نہ لاوے۔ اور ٹوبھے دے کبڈی پریمیاں لئی فیر سنیہا، فیر سدا۔ 16 مئی 2026، چک نمبر 410، گلاب والا، ضلع ٹوبہ ٹیک سنگھ، جتھے کہندے آ کہ بہت وڈا کبڈی کپ تجمل باجوہ میموریل فلیڈ ریڈ کبڈی ٹورنامنٹ ہون جا رہیا۔ بھائی عمران ہوری اور دانا جٹ 303 دا فرخ ریاض کالوں ہوری جو موہری نیں اس کبڈی کپ، ایہہ 16 مئی 2026، 410 گلاب والا۔ سو سارے بھرا پجیو، ایہہ سپر سٹار انشاءاللہ چار وڈے کلب انشاءاللہ پج رہے آ۔ سپر سٹار انٹرنیشنل کبڈی ٹاکرا ہوؤگا 16 مئی، 410 گلاب والا کبڈی کپ دے اتے۔ لو بھرا، دوئے پاسے آپاں ہن میچ شروع کرا دئیے، میچ شروع کرا دئیے کہ پک پڑ وچ پھردے آ شیر سجنا۔ صاحب۔ پہلے جیویں اگے بندا، ہن بندا نا۔ ہاں جی، فریاد صاحب، بھائی قدیر، بھائی قدیر فریاد صاحب، کنٹینیو کریے جی میچ آپاں۔ اور نکے میچ دی ٹیماں ریڈی ہو جائے۔ اس میچ توں بعد قادر بخش کبڈی کلب اور 664 وڈا 5 بابا نور فقیر کبڈی کلب، ایہہ دوویں ٹیماں کٹ کر کے گراؤنڈ دے وچ، ایہہ اس میچ توں فوراً بعد میرے بھرا پج جائیو۔ قادر بخش کبڈی کلب اور بابا نور فقیر کبڈی کلب، چھوٹے میچ دی ٹیماں۔ نیکسٹ میچ والیاں دوہاں ٹیماں نوں ہتھ بنھ کے بینتی آ، جدوں میچ سماپت ہونا، پہلا ہاف جدوں عین سماپت ہوؤگا، دوویں ٹیماں تیاری شروع کرنی آ۔ یا ایہہ ٹیماں دا میچ سماپت ہوؤگا، نیکسٹ میچ دیاں دوویں ٹیماں سانوں گراؤنڈ چ چاہیدیاں نیں۔ بینتی آ، قادر بخش بمقابلہ بابا نور فقیر کبڈی کلب بی ٹیم، ایہہ دوویں ٹیماں تیار بر تیار رہن گیاں۔ اور بڑی دیر توں بعد انصاری صاحب، ساڈے ویر کبڈی دے لیجنڈ پلیئر فرخ ریاض فرخی، اج کہندے کچھے دے وچ ویکھیا ساڈے بائی نوں، بہت وڈے مان والی گل آ ساڈے واسطے۔ ماہد کالو the brother, Mahid Kalu, big promoter 4x4 of UK, United Kingdom, اوہدے برادر فرخ ریاض فرخی، پاکستان آرمی فور انجینئر۔ اج ساڈا بائی پوری فارم دے وچ ہے کہ سانوں دسنا نہیں پیندا اسیں کون ہنے آں۔ گڈی چڑھدی نہیں، چڑھانی پیندی اے۔ فرخی صاحب، دنیا ٹکدی نہیں، ٹکانی پیندی اے۔ ہاں، مندی نہیں دنیا، مناؤنی پیندی اے۔ چودھری غلام مرتضیٰ فراز صاحب، 20,000 روپیہ ٹورنامنٹ کمیٹی لئی اور 1000 روپیہ میرے لئی۔ اور چودھری امانت علی باجوہ جی اعلان کراندے، 15 تاریخ والے دن آل پاکستان جناب گھوڑا ریس ہوئے گی جی، گھوڑا ڈانس ہوئے گا جی، ایسے گراؤنڈ دے وچ جی، ایسے گراؤنڈ دے وچ 15 تاریخ والے۔ چودھری امانت علی باجوہ کہندے آ کہ اسیں گھوڑیاں دے شوقین نال کھیڈی اے کبڈی۔ کبڈی کھیڈدے جیہڑے شوق وی اوہی پگاؤندے آ۔ چودھری امانت علی باجوہ صاحب کہندے آ کہ 15 تاریخ والے دن گھوڑا ڈانس ہوئے گا ایسے گراؤنڈ دے وچ۔ سارے بھرا ضرور پجے۔ لو جی، میچ آپاں شروع کرائیے۔ میں دسدا جاواں کہ فرخی گھوڑا اوہ پلیئر ہویا جیہنوں ڈاکو نہیں سی ڈکدے۔ ہواواں راہاں دیندیاں سیگیاں، دنیا گلاں کردی سی کہ فرخی گھوڑا دیکھنا چاہندی دنیا۔ ایہہ فرخی گھوڑا اک وڈا ناں کھیڈ کبڈی دا۔ ایدھر آ رانے ماجد دا، آ فانا جٹ، نویں چک دی دھرتی ہے، جٹ پریوار دا سپر سٹار کہ پہلی کبڈی میں پان چلیا، ڈاڈھیاں دے نال میں کھہن چلیا، رب سوہنا جے مہر کرے تے اچی تھاں تے میں بہن چلیا۔ آ چھما جٹ بی آلا، پر پنڈ فانا جٹ جوڑدا آیا۔ 409 آزاد کبڈی کلب دے کھاتے۔ دوئے پاسے کیہڑا منڈا آؤ گا؟ ایہہ منڈے دا پنڈ اے بوڑے والا روڈ، فیصل آباد، چھ چک اس منڈے دا پنڈ اے۔ ایہہ گرو دا ناں شہزاد حنیف ڈھلوں، دنیا کبڈی the legend player ہویا۔ ایہہ اوہدا شاگرد اے، انصاری پریوار دا، حمزہ انصاری برادری تیری اے۔ عقیل انصاری چھ چک والا دوئے پاسے پہلی کبڈی پا رہیا۔ ایہہ کنی بدیشاں دا پت اے۔ ایہہ غلام شبیر شیری دا، فرخ ریاض کالو دا آپ دا شاگرد پاکستان آرمی والا، پر اوہ عقیل انصاری پوائنٹ دا وادھا کردا ہویا اپنے کلب دے کھاتے۔ دوئے پاسے حافظ عدنان دھانا جٹ، چاچے عبدالغفور جٹ دا پت تیار، حمزہ۔ آؤ سامنے کہندے اس ویلے جٹاں دا شیر کبڈی پان دے لئی وادھا ہویا میرے مترو، چودھری ماہد ریاض کالو صاحب۔ آؤ یو کے والے بڑا مان کردے آ استاد فرخی گھوڑے ہوناں دا شیر، حافظ فریاد تاری جی اوہناں دا شاگرد آ۔ اگے شکیل جٹ کبڈی کلب 320 استاد راشد جٹ دی ٹیم دے۔ ہن چار مل بلال باجوہ، مبشر ورک، ٹچ ڈبل آپ کیتا جی ریڈر نے۔ نمبر 320 ٹیم دے شکیل جٹ کبڈی کلب دے کھاتے۔ باجی شیری دا ہر جپھا چودھری قدیر عالم سرویا صاحب، اوہناں ولوں 1000 دا ہونا۔ لے وی شیری تگڑا ہو جا۔ آ گیا سمیں ذیشان شانی، حافظ مبشر دے پنڈ 15 دے وچ وی بڑیاں سوہنیاں ریڈاں پائیاں۔ لگا سمیں نبیل بندیشہ۔ ایہہ اودھر کامی دی وی سن لو، کامی میری بلبل۔ ہاں، کونی باہر لگی آ، نمبر ریڈر دا، نمبر ایس ویلے ریڈر دے کھاتے، پوائنٹ ہو گیا ریڈر دا۔ چوہدری وحید عالم سرویا صاحب، چوہدری امرزاد جٹ، چوہدری اسامہ رؤف جٹ جی، چوہدری قدیر عالم سرویا صاحب، چوہدری جاگیر عالم سرویا صاحب۔ ہاں جی، ری ویو ویکھ لو، میچ کنٹینیو رکھو جی۔ ری ویو ویکھ لاں گے، میچ کنٹینیو رکھیو جی۔ لو بھئی، کبڈی کون پاؤ گا جی ایس ویلے؟ لے بھئی، جیہڑا بندہ ایس بندے دی کبڈی دی تاڑیاں نہیں ماردا، قسم نال کبڈی کدی ویکھی نہیں ہیگی۔ تاڑیاں مارو سارے رل کے۔ پل فرق ریاض کالو، چاچے ریاض کالو دا ساہن پت، دنیا کبڈی دا سپر سٹار فرخ ریاض کالو المعروف فرخی گھوڑا، 409 والا مہاد کالو دا۔ اوہ دیکھ دوئے پاسے ورک آ، مبشر ورک، تاڑیاں مارو ساہن نوں ساہن۔ کہندا ساہن نوں ساہن، ایہہ آ وڈے پلیئر دی عزت کرنی۔ مبشر ورک نے، آ جا ورک آ جا، ورک ایدھر آ۔ ہاں جی، کاشف مشتاق، اوہ جی قدیر عالم سرویا، اوہناں ولوں۔ مبشر جیہڑا مارو 320 دا۔ لے بھئی 320 دا جیہڑا جاپھی تن جپھے مارو گا۔ ہاں جی، کاشف مشتاق سوڈھیا، 5000، 5000 جی، ہاں جی، کاشف مشتاق سوڈھیا، اوہناں نوں 320 دا جیہڑا سٹوپر تن سٹاپ کرو گا جی۔ آؤ کدے 5000 دتا جانا کہ سر اتوں لنگھن فلائی کر کے، آؤ اچیاں نیں گلاں میرے یار دیاں۔ ہاں جی، کاشف مشتاق صاحب، اوہناں ولوں 5000 دتا جانا۔ اودھر کہندے چوہدری گلفام باجوہ صاحب، چوہدری گلریز باجوہ جی سعودی والے، چوہدری نوید لکھن صاحب، بشارت سرویا جی، میاں بلال صاحب بحریہ ٹاؤن والے، اوہناں دا وی دھن واد آ۔ آہ ٹکر وی ویکھن جو آئے۔ کہندے نبیل بندیشہ پاسے پلٹاؤن والا جاپھی، بھر لیا لک، رکھ لیا تھلے، کرائی جاندا بلے بلے۔ آہ چک، آہ چک، پیندی آ دھک۔ او بابے نور فقیر دا چڑھدا اے کپ، ہوندی آ تے، او ہوندی آ تے۔ نبیل بندیشہ ایدھر آ، بندیشہ، بندیشہ ایدھر آ۔ چوہدری قدیر عالم سرویا صاحب، اوہناں ولوں بھج کے آؤنا، بھج کے، بھج کے۔ چوہدری قدیر عالم سرویا صاحب، اوہناں ولوں ڈھیر سارا پیار۔ چوہدری نعیم گجر صاحب، اوہناں ولوں محبتاں۔ ریڈ تے آ گئے ایدھرلے پاسے رانے ماجد دا شیر، چیمپیئن کوچ سنیارے دا سمیں ایہہ تراشیا ہویا ہیرا، جیویں جوہری تراشدا ہیرا، ایہہ ہیرا تراشیا ہویا رانے ماجد دا۔ فانا جٹ، نویں چک دا علاقہ، اگوں بھٹہ جاپھی، چھما لگا جی، پر نمبر ہو گیا فانے جٹ دے کھاتے۔ ہاں جی، دوئے پاسے آ گیا جی عقیل انصاری، عقیل انصاری چھ چک والا دوئے پاسے پولے پولے پب دھردا ہویا۔ عقیل انصاری نوں کیہنے ڈکنا؟ ایہہ آ شیر پنجابی، جھومدا پہلا پاؤندا آوے، جیویں مست شرابی، جیہنے ایڈا دھکا کھانا، پیراں تے نہیں رہنا۔ وڈے وڈے من گئے بھائیو، اوکھا انصاری نال کھہنا، اوکھا انصاری نال کھہنا۔ سن والے بھیڑ اے، آہ دیکھ دھکے انصاری دے، تاڑی مارو انصاری سارے رل کے ذرا۔ عقیل انصاری آ جا۔ ہاں جی، کاشف مشتاق صاحب سوڈھیا، چوہدری قدیر عالم سرویا، چوہدری جہانگیر عالم سرویا، چوہدری شبیر عالم سرویا، ون اینڈ اونلی چوہدری وحید عالم سرویا، متراں دے متر، یاراں دا یار۔ اوہدے کبڈی پاؤن واسطے عدنان بھانا جٹ، عبدالغفور جٹ دا پتر۔ کہندے فرخ ریاض فرخی دے نال برابر دا جوڑ اے بھرائی دا۔ جتھے وی کوئی اوکھا ٹائم آیا، منڈے نے پورا خون دتا اے۔ آئی عدنان بھانا جٹ، فرخ ریاض فرخی صاحب اور ماہد کالو دا ببر شیر بلے بلے کرا رہیا میدان دے وچ۔ اور نمبر عدنان بھانے جٹ دے کھاتے، نمبر کبڈر دے کھاتے۔ اگلی کبڈی پائے گا ذیشان شانی۔ چل ہاں سوہنیا، پا ہاں کبڈی میدان دے اندر۔ آ نبیل بندیشہ فورٹ آباد کھچی والا منڈا، بہت ہی تگڑا سٹاپر، اور نال اس 2 نمبر تے کھلوتا نوجوان اے۔ آ ویکھ فیر منصور جٹ، لیکن نمبر ریڈر دا، نمبر کبڈر دے کھاتے۔ او آیا فیر کبڈی پاؤن واسطے میدان دے اندر اتھرا گھوڑا، پپو شولا تے لچکدار فرخی، ریڈ مارن دا پورا فنکار فرخی۔ چوہدری مطلوب عین صاحب، تہاڈا نکا ویر کبڈی دے اتے، اک کنی تے استاد شمع، چک نمبر 320، نشان حیدر گولڈ کبڈی کپ the best stopper. استاد راشد جٹ صاحب، کیہڑے کیہڑے میچ تیرے میں دساں۔ نشان حیدر گولڈ کبڈی کپ صادق آباد دے چیمپیئن جاپھی۔ نمبر ریڈر دا، نمبر کبڈر دا۔ ہاں جی، ایہہ رب فرخی گھوڑا، میں کہنا نا اے کہ ہتھیار چھڈے آ، چھڑانا نہیں بھلے ہیگے۔ فرخی کجھ سال کبڈی توں دور ہویا، لیکن رب نے جیہڑی پنڈے چ کبڈی بھری اے، اوداں ای چمک رہی اے۔ ایدھر سلمان قصائی نویں لاہور والا پوائنٹ the وادھا کردا ہویا۔ اگلی کبڈی پاؤن واسطے فانا جٹ آ گیا۔ آیا ای جٹ کہ ہرا پایا چٹا چویا، جند ویا کے چھڈی، دیکھ اج کھیڈن آیا جٹاں دا پت کبڈی، دیکھ اج کھیڈن آیا جٹاں دا پت کبڈی۔ اگے وی چھما جٹ بلال باجوہ، آہ دیکھ ذرا باجوہ شکیل جٹ شہید دا بھانجا لگا، پر ڈبل ٹچ پوائنٹ ایس سمیں فانا جٹ جوڑدا آیا اپنے کلب دے کھاتے۔ ایدھر چودھری گرلیس باجوہ، چودھری گلفام باجوہ، نوید لکھن ہوری اور جناب عثمان سرویا، عرفان سرویا، بحریہ ٹاؤن فیصل آباد والے، صداقت علی باجوے ہوری پوری چس لے رہے آ، ٹھٹھ لے رہے کبڈی دی۔ عقیل انصاری، غلام شبیر شیری، ہر جپھا جناب چودھری قدیر عالم سرویا صاحب ولوں 1000 دا۔ پر اوہ انصاری کہندا، مرزے دی بکی وانگوں ہوا بن جائی دا، ہتھ لا کے موڑاں جدوں ہندیاں نوں پائی دا۔ حمزہ اگلی ریڈ چ آ گیا ای حافظ عدنان دانا جٹ 303 والا۔ لو آ گیا ایس ویلے چاچے غفور جٹ دا پتر دانا جٹ آ گیا وچ میدان دے سجے پٹ دے اندرلے پاسے۔ اک تھاپی مار کے عین کدے چار ورودھیاں للکار دتا۔ اودھر صدر کہندے کبڈی فیڈریشن ٹوبہ چودھری مطلوب وینس صاحب، اوہ وی کہنا نا میچاں دا سٹیج تے براجمان ہو کے آنند لیندے، چس لیندے۔ ایدھرلے پاسے دیکھ ذرا پیندیاں ہوئیاں ساندھو والیاں جپھیاں، پر نمبر یافی دا نمبر ہو گیا ایس ویلے۔ مانی آ رہیا سٹیج تے ویرے، مانی ویر آ رہیا سٹیج تے۔ چودھری قدیر عالم سرویا صاحب، چودھری نعیم گجر صاحب اوہناں ولوں۔ ریویو جیہڑا سی پچھلا پوائنٹ ویرے 9 چک دا، 9 چک دا اک نمبر لکھیا جی۔ پچھلا جیہڑا ریویو سیگا اوہ نمبر 9 چک نوں ملیا جی۔ ہاں جی، جیہڑا پہلا ریویو 400 نوں مل دی منگ کیتی سیگی، اوہ 9 چک دا ہی ہے کبڈی کلب دا۔ اگلی کبڈی پاؤن واسطے۔ لو جی، واٹر بریک، واٹر بریک ہو چکی ہے۔ ہن تک بڑا پھسواں میچ جا رہیا ہے اور ساڈے قابل عزت، قابل احترام میرے سٹیج تے بیٹھے ہوئے جناب کبڈی فیڈریشن ٹوبہ دے سرپرست اعلیٰ جناب حاجی کاشف مشتاق صاحب، جٹ کبڈی کلب 320 دے سپانسر، بہت شکریہ۔ ابرار بھائی، پہلی واٹر بریک تے پوائنٹس پوزیشن سانجھی کر دیو۔ 409 آزاد کبڈی کلب دے نمبر نیں 8 تے شکیل جٹ کبڈی کلب 320 نمبر نیں 9۔ تاڑیاں مار دیو زوردار۔ 8-9، 8-9 دا مقابلہ۔ 8 نمبر نیں 409 دے اور 9 نمبر نیں سر راشد جٹ دی ٹیم دے۔ جی، کسے ٹائم کجھ وی ہو سکدا اے۔ کبڈی is power. حوصلے گرم نیں، جذبات گرم نیں، موسم بڑا پیارا اور اج دا میچ وی بڑا تگڑا کھیڈیا جا رہیا میدان دے اندر۔ اور چودھری نعیم گجر صاحب، تہاڈا وی اسیں شکریہ ادا کردے ہاں، تسیں بھرپور حوصلہ افزائی کیتی ایہناں پلیئراں دے نال۔ چودھری دانش رحمان جٹ، بڑی مہربانی تہاڈی وی۔ اور راجہ معظم صاحب آف دبئی، بہت شکریہ راجہ صاحب، لو you. Chaudhry وحید عالم سرویا صاحب ولوں، ملک بشیر اعوان صاحب چک نمبر 19 والے ساڈے بھائی کبڈی دے promoter, thank you so مچ۔ اور پومی باجوہ صاحب اور اودھر ساڈا بھائی اسد رؤف جٹ، چودھری اسامہ رؤف جٹ دا نکا برادر اسد رؤف جٹ، انشاءاللہ بڑی جلد ساڈا بھرا آسٹریلیا جا رہیا ہے۔ چودھری اسد رؤف جٹ سٹڈی دے لحاظ دے نال اعلیٰ تعلیم حاصل کرن واسطے۔ Best of luck, best of wishes, may Almighty live long, keep smiling, make us flower forever. اور اوہناں دے وڈے ویر چودھری عمر شاد گجر صاحب آف کمالیہ، بڑی مہربانی، بہت شکریہ اور مکمل سنگت the thank you. ہیرا صاحب، میچ شروع کرائیے جی، میچ شروع جی۔ آ گیا جی شادی 320 والا، استاد ذوالفقار جٹ دا، استاد راشد جٹ دا ببر شیر شاگرد آ گیا ایس سمیں۔ شادی 320 والا ایس سمیں شکیل جٹ شہید دا پنڈوں۔ اوہ لگے غلام شبیر شیری 409 والا، غلام شبیر شیری 409۔ تے قدیر عالم سرویا صاحب، لگ گیا شیری آرمی والا، فرخی دا شاگرد، کھچ پٹی اے، رکھیا ای تھلے۔ آہ دیکھ شیرا لک بھریا، کہندا لک دوالے باہاں، اوکھیاں کیتیاں راہاں۔ اور آ جا وی شیری آ جا، سلمان 320 والا راشد جٹ نال رابطہ کرے جی۔ آ جا وی شیری آ جا جی۔ قدیر عالم سرویا صاحب، اوہناں ولوں ایہہ محبتاں پریتاں۔ فانا جٹ دوجے پاسے آ گیا، کہندا راتاں نوں نہیں سوندے جنہاں دنے اگ لاؤنی آ، اوہ ڈردے نہیں ہوندے جنہاں دنیا ڈراؤنی آ۔ کئی واری اکھاں اتے بنھ پٹیاں، دھاگے سوئی والے نکے توں لنگھاؤنے پیندے آ۔ ایویں لوکی رہندے چنگے دن اڈیکدے، دن چنگے آؤندے نہیں لیاؤنے پیندے آ۔ آیا جاپھی پر کیہڑا لگا، جیہدے مامے دا ناں رہنا لہندی دنیا تک۔ ایہہ شکیل جٹ دا بھانجا بلال باجوہ۔ 1320 دی دھرتی آ۔ اک واری تاڑیاں ماراں گے آپاں شکیل جٹ دے بھانجے لئی۔ نال ایدھر آ جا بھانجیا، ایدھر آ جا بھانجیا، ایدھر آ جا۔ ہمیشہ مامیاں دی پگ بھانجیاں نے اچی کیتی اے۔ ایدھر آ بلال باجوہ، اپنا نام لے جا۔ ایدھر باجویاں دا کپ، چودھری قدیر عالم سویا صاحب، آ ویکھ ذرا، ہاں جی کاشف مشتاق صاحب، ایدھروں بھراواں ولوں مان سیوا، بلال باجوہ ایدھروں وی لے ذرا۔ اور ایدھر حمزہ آ گئے ایس ویلے سلمان قصائی۔ اوہ کہندے قصائی کبڈی پا رہیا میرے مترو، نبیل بندیشہ ودھ کے ٹرائی کردا، پر قصائی پٹھے ہتھ ماردا بئی اج نہیں فیر ملاں گے۔ لو اگلی کبڈی پاؤن دے لئی وڈا مل کبڈی دا آ گیا، فرخی گھوڑا کہ شیراں جیہا رعب، اکھ باز ورگی، جنہاں نوں ہے دنیا سلاماں کردی، اسیں اوہناں تھوڑیاں چ گنے جانے آں، لمبی ریس دیاں گھوڑیاں چ آؤ گنے جانے آں۔ سلمان، استاد راشد جٹ نال ملے جی، سلمان استاد راشد جٹ نال ملے۔ کبڈی پاؤن واسطے آ گیا ایس ویلے عقیل انصاری، شیر شک شرقی دی دھرتی، استاد شہزاد حنیف ڈھلوں۔ ایس ویلے تن بھائی نیں، وڈا بھائی کبڈی پا رہیا، ناصر انصاری دا پتر، کینیڈا 2025 سیزن۔ آہ منڈا، آہ منڈا کہندے چھیویں نمبر دا ریڈر بنیا کینیڈا دے وچ۔ ایہہ منڈا کہندے چھیویں نمبر دا اور ریڈر بنیا۔ بلے بلے کروائی آ اگلی کبڈی تے بول ہیرے ویر دے۔ جی آ گیا فیر کہندے ینگ سٹار کبڈی کھڈاری میدان دے اندر، بہت سپیڈر کبڈی کھڈاری آ کھلوتا مانی 320 والا وچ۔ آ ویکھ فیر ورکاں دا پتر ہو گیا موہرے کہ ٹوپ دا جاپھی چلے نام جٹ دا، وڈے وڈے ریڈراں نوں کھونجے لا کے رکھدا۔ گراؤنڈ ایہہ وی گوڑھی یاری اے، ورک تے کبڈی دا برانڈڈ کھلاڑی اے۔ لیکن نمبر ریڈر the number کبڈر دے کھاتے۔ کبڈی 10,000 روپیہ چودھری دانش رحمان جٹ صاحب ولوں ٹورنامنٹ کمیٹی دی حوصلہ افزائی۔ بڑی مہربانی، بہت شکریہ دانش رحمان جٹ صاحب، تہاڈے پیار دا، محبت دا۔ آ ویکھ فیر 2 نمبر توں نکلیا نوجوان، لیکن نمبر ریڈر دا۔ اور چودھری اسامہ رؤف جٹ، میرے وڈے ویر، اوہدے ولوں 20,000 روپیہ میرے واسطے مان سمان۔ بہت شکریہ، بڑی مہربانی۔ چودھری اسامہ رؤف جٹ، چودھری عبدالرؤف جٹ دا فرزند، فخر کمالیہ آیا کبڈی پاؤن واسطے۔ عرفان بھانا شورکوٹیہ بلے بلے کرا رہیا میدان دے وچ۔ او نمبر ریڈر دا اور گل علی باجوہ۔ ہاں جی، پوائنٹ ہو گیا جی بھانے جٹ دا۔ اگلی تے آ گیا جی سلمان قصائی، سب دا سجن، سب دا بھائی، سلمان قصائی نویں لاہور والا۔ اگلی ریڈ تے بولدا ہتاوا اک نبیل بندیشہ لگا ای۔ انٹر تحصیل چیمپئن شپ 2026، ٹوبے دی دھرتی the best stopper. آئے فرخ ریاض کالو دا شیر کہ پوٹیاں نال پنیری لائیے، بن جاندے نیں رکھ، جد دے رکھ نیں چھاواں کردے، کٹے جاندے دکھ، تے ہسداں دی پریت دنیا، ہس کے یار ہنڈائیے، لو بازار چ ڈھڈ چوں کڈھ کے رکھیے پیار دی بھکھ۔ ایہہ فرخ ریاض فرخی نے پنیریاں لائیاں، اج رکھاں وانگوں چھاواں کر رہے نیں۔ اور پوائنٹ ایس ویلے منصور جٹ جوڑدا ہویا۔ منصور جٹ آ جا، منصور جٹ اپنا انعام لے جا۔ جناب تے قدیر عالم سروہے ولوں جائے گا منصور جٹ لئی وی انعام۔ آ گیا جی استاد فرخ ریاض کالو، آ گئے فرخی کالو، دنیا کبڈی دا سپر سٹار ماہد کالو دا وڈا بھائی، چاچے ریاض کالو دا، شیر نوفل کالو دا تایا ہے۔ اور چھوڑو نا مجھے کیا کہتے ہیں، پوائنٹ جاپھی دا جی۔ نال ہی ریویو دی منگ سر فرخ ریاض کالو ولوں کیتی گئی ہے جی۔ گراؤنڈ دے وچ ریویو دی منگ جیہڑی ہے سر فرخی کالو ولوں کیتی گئی ہے۔ ٹھیک ہے تاں ٹھیک ہے سر، ٹھیک ہے، جد ریویو دیکھ لینا۔ ٹھیک ہے جی، جو فیصلہ ساڈی جیوری کرے گی نا، فیصلہ ریفری کرن گے، اوہی منیا جانا جی۔ ٹھیک ہے جی، میچ we نال آپاں کنٹینیو رکھیے جی۔ نال ماجد صاحب۔ شاہ جی، اک منٹ، اک منٹ، فیصلہ کردے آں نا، don't worry. ٹھیک ہے جی، ٹھیک ہے۔ شاہ جی ویکھ لینا، میچ کنٹینیو رکھیے، پلیز کنٹینیو رکھیے، میچ شروع رکھیے۔ تاں فرخی دیکھ لینے آں نا، میچ شروع رکھو نا آپاں، میچ شروع رکھو۔ ہاں جی، ٹھیک بھائی شاہ جی، میچ شروع رکھو، دیکھ رہے آں ایدھر نا، دیکھ رہے آں۔ ہاں جی، دھانے والا ریویو جیہڑا، نیٹ نہیں چل رہیا۔ کم وچ ہی آ۔ دھانے والا بائی ریویو پینڈنگ دے وچ آ۔ جیہڑا ایدھرلے پاسے نبیل بندیشے والا سی، اوہ نمبر 409 ملیا، لکھا تا سی آپاں۔ چلو جی، کبڈی پاؤن واسطے آ گیا عقیل انصاری۔ ڈر کے نہ اسیں کدے راہ چینج کیتے، بس آہی اے سٹائل جی جیون دا۔ ساڈے آ رواج سجنا، بندہ ٹیڈھا ٹیڈھا جھاکن ہٹاؤن دا۔ چودھری وحید عالم سرویا کہندا، ساڈے آ رواج سجنا، بندہ ٹیڈھا ٹیڈھا جھاکن ہٹاؤن دا۔ شیری جٹ ٹرائی کردا، پر عقیل انصاری ایس ویلے لکھاں دے انگ دا کر گیا وادھا۔ چودھری قدیر عالم سرویا صاحب، چودھری جہانگیر عالم سرویا صاحب، چودھری غلام عباس باجوہ جی، سارے بھراواں دا دلوں ستکار۔ کبڈی تے آ گیا ایس سمیں فانا جٹ، چودھری غلام حسین گلو ٹھیکیدار، چودھری نوید صاحب ایس سمیں لیندے پئے چس۔ اودھرلے پاسے پیندی ریڈ، فانے جٹ نے کھلار دتیاں باہاں۔ مبشر ورک لا جپھا کر یارا پباں بھار، لگ گیا مبشر ورک۔ 2024 کھیڈیا نیوزی لینڈ، کرائی دھن دھن، دیکھ ذرا پھس گئے کنڈیاں دے سنگ، میچ ہو گیا گرم۔ او نمبر دھاوی دا استاد گل حسین جی، ایس سمیں کہندے ایکشن والے، اور ریفری نے اشارہ کر دیا بئی نمبر ایس سمیں دھاوی دا، بول ویر دے۔ ہاں جی، شانی 320 والا گیٹ تے آ گیا جی۔ شانی 320، مہربانی عباس باجوے دی اے۔ میں وی نچدے ہوئے میدان ویکھاں، ایہہ کھیڈ پنجاب دے ناں دی اے، منڈی جی پنجاب دی شان ویکھاں۔ مہربانی عباس باجوے دی اے، ارشاد باجوہ، جناب طارق باجوہ، عارف باجوہ، باجوہ پریوار زندہ باد۔ ایدھر دیکھ شیرا منصور جٹ، تافرخی دا شیر، شانی 320 والا، آ سانھاں دی ٹکر سانھاں نال۔ آ دیکھ شیرا کہ پڑ پے گئے نیں سانھاں دے، کوڈی دے میدان اندر پتے لگدے آ جاناں دے۔ ہاں جی، پوائنٹ ریڈر دا۔ کنا جی ٹائم ہو جی؟ ایہہ بہادر دا ویلوں ٹائم ہوندا۔ سو ایس سمیں ساڈی ریفری جیہڑی ایہہ فیصلہ کرو گے۔ جناب علی وقاص باجوہ، جناب بہت شکریہ۔ جناب صداقت علی باجوہ، شرافت باجوہ، جناب thank you, محبتاں پریتاں۔ چودھری ارشاد باجوہ گوجرے والے، جناب لئی 5000 روپیہ انعام، چودھری ارشاد باجوہ صاحب گوجرے والے، محبتاں دا شکریہ جی۔ لو جی، پہلا ہاف آپاں نمبر تہانوں دس لیا۔ ریویو والا پوائنٹ کڈھ کے، ریویو والا پوائنٹ دوواں ٹیماں والا اگر نہ جاوے، اگر کسے the point نہ ہووے، فیر 15-15۔ اگر ریویو والا پوائنٹ نہ ہووے، ماسٹر غلام حسین جی، ایہناں ولوں 20,000 روپیہ ساڈی ٹورنامنٹ کمیٹی واسطے سپانسر ہویا جی، محبتاں دا شکریہ۔ ماسٹر غلام حسین صاحب اور چودھری غلام علی دا کرایا، اوہناں ولوں۔ پوائنٹ سن لو جی، پوائنٹ سن لو۔ 15-15 پوائنٹ برابر۔ اک واری تاڑی مار لو دوواں ٹیماں لئی یارا۔ 15-15 پوائنٹ، اک پینڈنگ جیہدے ول چل گیا، اوہدے 16 ہو جانے آ۔ جیہڑا پینڈنگ پوائنٹ آ، جیہدے ول چل گیا، اوہدے 16 ہو جانے آ۔ 15-15 پوائنٹ ہجے تک برابر آ، 15-15 پوائنٹ برابر چل رہے آ۔ جناب بابا نور فقیر کبڈی کلب دے مین آرگنائزر وچ چودھری وحید عالم سرویا، جناب استاد عباس باجوہ، اودھر باجوہ، صداقت علی باجوہ، قدیر عالم سرویا، بشیر عالم سرویا، جہانگیر عالم سرویا، بابا نواز نمبردار سرویا صاحب، جناب چودھری وقاص باجوہ، چودھری بلال باجوہ، اخلاق باجوہ، گرلیز باجوہ۔ چلیے سامر یار، کسے دا نیٹ صحیح چل رہیا تاں آ کے سانوں ریویو، کسے دا نیٹ صحیح چل رہیا، ریویو چیک کرا دیو۔ تے تہاڈے وی نہیں آ رہے۔ ایدھر آ جا بھائی، طاہر حال بھائی، طاہر حال کہہ رہے۔ اچھا جی، ٹھیک ہے جی، ٹھیک ہے۔ لو جی، نیکسٹ میچ دیاں ٹیماں نوں بینتی آ بھائی، قادر بخش کبڈی کلب تے بابا نور فقیر کبڈی کلب بی ٹیم، دوویں ٹیماں تیار ہو کے آ رہے ویرے گراؤنڈ دے وچ۔ قادر بخش کبڈی کلب، استاد عرفان ڈوگر جی، میں اوہناں نوں بینتی کردا، برائے مہربانی اوہ اپنی ٹیم نوں کٹ کرا کے ساڈے گراؤنڈ دا ہار تے شنگار بنو جی۔ اور شکریہ ادا کردے جناب چودھری نبیل لکھن صاحب، چودھری گلزیب باجوہ صاحب، چودھری گلفام باجوہ صاحب، چودھری بشارت سرا صاحب اور میاں بلال صاحب، بحریہ ٹاؤن اسلام آباد والے۔ اور ساڈا ویر گیاس جٹ 425 والا، گیاس جٹ 425 والا، علی باجوہ ساڈا مہان بلارا، اوہدا بھرا ایس سمیں لائیو جڑیا ہویا، ایہناں دی محبتاں دا وی بہت بہت زیادہ شکریہ، بڑی مہربانی۔ چوہدری غلام حسین گلو ٹھیکیدار، تہاڈا وی بہت بہت زیادہ شکریہ، بڑی مہربانی۔ اور بھائی حسن جی اور حمزہ باجوہ، دانے قصائی ہوناں دے نال ڈھیر سارا پیار، بہت بہت زیادہ شکریہ۔ ادھر بھائی وقاص باجوہ صاحب۔ شہباز چھ چک، بھائی صاحب چھ چک، نبیل چھ چک والا۔ نبیل مدیشہ جیہنوں وی جپھا لاوے، ہک دے زور دے اتے 3000 روپے دا جپھا ہوئے گا۔ ساڈے بھائی آ کھلوتے نیں، اعلان کرا رہے نیں، ایہناں ولوں 3000 روپیہ مدیشیا تیرا میرے کول جمع اے ویرے۔ جیہڑا وی جپھا لاویں ہک بھر کے، 3000 روپیہ ساڈے چھ چکیے ساڈے بھرا، ایہناں ولوں مان سمان کیتا جائے گا۔ گل آ گئی اے نا کہ تینوں ہک دے زور تے لے جاں گے، گل چھڈنی نہیں تقدیراں دے۔ تینوں ہک دے زور تے لے جاں گے، گل چھڈنی نہیں تقدیراں دے۔ لو جی، آپ اسد راشد جٹ جی گراؤنڈ چ رابطہ کرو، اسد راشد جٹ 320 ساجی گراؤنڈ چ رابطہ کرو۔ ادھر احمد گجر نواں لاہور دا، جناب سپورٹس نواں لاہور دا اونر احمد گجر دبئی توں لائیو چس لے رہیا۔ ساڈے بھائی نواں لاہور سپورٹس فیس بک اینڈ یوٹیوب چینل، انشاءاللہ بہت ہی اچھے میچ ساڈے بھائی دکھاندے نیں۔ بہت شکریہ ویر دا۔ جی جی۔ لو جی، ہن آپاں جیہڑا چک نمبر 320 دے وچ کبڈی کپ ہو رہیا اے، اوہدے وچ وی پاکستان دے ٹاپ دے پلیئر پارٹیسپیٹ کر رہے نیں اور اوتھے وی رونقاں لگن گیاں۔ استاد راشد جٹ جی، ساڈے چیمپیئن آف نشان حیدر گولڈ کبڈی کپ، اوہدے وچ ساڈا بھائی علی باجوہ آواز دے جادو جگائے گا۔ انشاءاللہ پوری عوام نوں سدا اے، ہم ہما کے پہنچنا اے۔ چک نمبر 320، ضلع ٹوبہ۔ ادھر جہانگیر عالم سرویا جٹ، چوہدری قدیر صاحب، بڑی مہربانی چوہدری قدیر، چوہدری وحید عالم سرویا جٹ۔ ہاں جی۔ 9 اور 10 تاریخ۔ میں دس جاواں، 9ویں تاریخ والے دن اٹھ کلب ضلعے ٹوبے دے ہون گے اور 10 تاریخ والے دنیا دے پاکستان دے چار وڈے کلب، ہاؤس آف فائر شیر پنجاب، BRB metro, Muzammil بوٹا رائل کنگ اور ننکانہ صاحب کبڈی کلب۔ ایہہ چار کلب اور پاکستان دا کوئی ایسا پلیئر نہیں ہووے گا جیہڑا 320 نہیں آ رہیا 10 تاریخ والے دن۔ سارے متر ہم ہما کے پہنچو، شکیلے جٹ دیاں یاداں نوں تازہ کریے۔ سو سارے بھرا جی ضرور کہ جاپھی سی اوہ ٹوپ دا، طوفاناں نوں سی روکدا، شکیل جٹ ٹوبے والا، دوجا ناں سی اوہ خوف دا۔ اوئے اج وی جٹا لوکی تیریاں کردے نیں کاپیاں، اٹھ یارا میریا مار فیر تھاپیاں، اٹھ یارا میریا مار فیر تھاپیاں۔ شکیلے جٹ نوں آپاں چیتے کراں گے کبھی فیر 9-10 تاریخ والے دن 320 والے کبڈی کپ دے نال ہی چھوٹیاں ٹیماں آ جاؤ۔ ادھر وحید عالم سرویا، چوہدری غلام عباس باجوے ہوراں دا کبڈی کپ، چوہدری وحید عالم سرویا صاحب کہ جنہوں نال رلایا اے اج تائیں، امار منافق نکلے، کہ جنہوں نال رلایا اے اج تائیں، امار منافق نکلے۔ ہر غلطی تے میں معاف کیتا، ہر وار منافق نکلے۔ کچ وانگ سجن ٹٹ گئے نیں، او ساڈے پیار منافق نکلے۔ اک دکھ سی یار محبت دا، دوجے یار منافق نکلے۔ اک دکھ سی یار محبت دا۔ چوہدری مطلوب عین صاحب میرے پریزیڈنٹ سٹیج تے موجود نیں کہ تہانوں مان اے وقت دے جھولیاں دا، اساں وقت بدلدے ویکھن، اساں ویکھن قد شاہ زوراں دے، دن چڑھے ڈھلدے ویکھن۔ امار میں دھوں دے ٹبیاں تے بڑے بھانبڑ بلدے ویکھن، او جنہاں مارن حق حقداراں دے، اوہ خیر دے پلدے ویکھن۔ میں قمر غریب نوں یارا بختاں دی زیب وچ رکھی، انہاں اج دیاں کوڑیاں سنگتاں دے انہاں کوڑ فریب وچ رکھی۔ توں عزت ذلت دا مالک ایں، میرا بھرم وسیب وچ رکھیں۔ ساری زندگی یا رب ہتھ میرا میری اپنی جیب تے رکھیں۔ لو جی، دوسرا ہاف شروع ہون لگا جی۔ واحد کالو۔ جیہڑا دھانے والا پوائنٹ سی نا ویرے، اوہ نمبر جافیاں دا، پوائنٹ نہیں چینج ہوئے، ایہہ نوٹ کر لو جی۔ جیہڑا دھانے والا پوائنٹ تے ریویو منگیا گیا سی، اوہ پوائنٹ جافیاں دا جی۔ بھاجی ادھر جیویں بھاجی ہوناں نے آکھیا سی۔ اور ساڈے چوہدری ماہد کالو صاحب۔ جی جی، کرو۔ ریویو ہوئے نا، میچ نہیں بند ہوئے گا۔ او منٹ بعد میچ بند، منٹ بعد میچ بند، ایہہ کیہڑا طریقہ اے؟ نہیں، گل تاں تہاڈی ٹھیک۔ نہیں بند ہونا جی میچ۔ میچ کیری آن بھاجی، کوئی ریویو شفیو نہیں، ہن میچ کیری آن رہے گا جی۔ چھوٹیاں ٹیماں آ جاؤ، اونی دیر تک چھوٹیاں ٹیماں آ جاؤ۔ قادر بخش کبڈی کلب تے بابا نور فقیر کبڈی کلب، دوویں ٹیماں والی تیار ہو کے آ رہے۔ ادھر صدر کبڈی فیڈریشن ٹوبہ چوہدری مطلوب وینس صاحب وی اچیچے طور تے پجے آ۔ ست بسم اللہ، جی آیاں نوں۔ چوہدری نعیم گجر صاحب مسقط والے، چوہدری وحید عالم سرویا جی، اوہناں دے یار، اور جناب چوہدری شار باجوہ صاحب گوجرے والے، چوہدری عارف باجوہ صاحب، چوہدری غلام عباس باجوہ صاحب، ساریاں دا بہت شکریہ۔ اور سپیشلی طور تے جناب چوہدری شرافت علی باجوہ صاحب، چوہدری اسامہ رؤف جٹ صاحب، چوہدری اسد رؤف جٹ جی، اور جناب چوہدری امرتا جٹ صاحب، چوہدری وقاص باجوہ صاحب، چوہدری اخلاق باجوہ صاحب، سارے بھراواں دا بہت بہت شکریہ۔ چوہدری وحید عالم سرویا صاحب، اوہناں ولوں ڈیڈیکیٹ، چوہدری وحید عالم سرویا صاحب، تہاڈے ولوں ڈیڈیکیٹ کہ کنجراں دے سر تے سنگ نہیں ہوندے، پہچان کریندے نیں کم توں۔ پگاں وڈیاں نال وڈپ نہیں بندے، پچھ کہیں ڈولی دے دم توں۔ تے راٹھاں دیاں ملک رٹھکیاں ویہندے ای، اوہ نہیں سنجنیندے چم توں۔ میثم دے نال مقابلے لیسیں، اجاں ہور اک واری جم توں۔ میثم دے نال مقابلے لیسیں، اجاں ہور اک واری جم توں۔ چوہدری وحید عالم سرویا صاحب، اوہناں دا وی بہت بہت شکریہ۔ چوہدری اسامہ رؤف جٹ جی، اوہناں دے ستکار دا وی بہت شکریہ کہ بندہ مخلص ہووے، سونہہ رب دی، اوہنوں آپ توں اعظم رکھنا، دینا عزت برابر پیراں دے، اوہنوں دل دا ناظم رکھنا۔ میں دشمن چناں تے نسلاں دی تفریق نوں لازم رکھنا۔ اوئے تیرے جیہے وریام تے رانی خاں میں ڈار ملازم رکھنا، تیرے جیہے وریام تے رانی خاں میں ڈار ملازم رکھنا۔ ساڈے جناب صاحب چھ چکیا، نبیل چھ چکیا ساڈے بھائی، اور اوہناں ولوں نبیل بدیشا فورٹ عباس والا ساڈا بھائی، اوہدے فین پجے ہوئے نیں۔ چھ چکیا، بڑی مہربانی، مکمل سنگت، مکمل گروپ۔ ہاں جی، ہیرا صاحب، میں ریکویسٹ کرن لگا کوچاں اگے کہ یار اک گھر ہی ہار من جایا کرو، اک گھر ہی ہار من جایا کرو۔ رانا ماجد صاحب، میچ شروع کرائیے۔ میچ شروع کراؤ جی، میچ کیری آن کرو جی، میچ شروع کراؤ جی۔ لو جی جناب چوہدری ارشاد باجوہ گوجرے والا، جناب میجر ٹومی باجوہ، جناب اوہناں دے نال جناب چوہدری قدیر عالم سرویا، اج کاشف مشتاق، چوہدری مطلوب وینس 311، جناب بہت بہت شکریہ۔ میچ ہون لگا جے شروع، فیر دوآ ہاف چل رہی ہے۔ اج سانھاں دی ٹکر، دھرتی ہے 664/5 دی، اور عقیل انصاری تیار آ جی کبڈی پان واسطے۔ لو جی، وارا کرے گا نوجوان عقیل انصاری۔ چوہدری صداقت باجوہ صاحب، ایدھر توجہ باجوہ جی۔ چوہدری قدیر سرویا صاحب، ایہہ جے منڈا ہالے تیکر نان سٹاپ کبڈیاں پا رہیا اے۔ عقیل انصاری اودھر چھڈویں قینچی مارن دی کوشش، لیکن نمبر عقیل انصاری دے کھاتے۔ اگلی کبڈی پائے گا عرفان پھانا، شور کوٹیا، 664/5 دی بھاگاں والی پوتراں والی دھرتی دے اتے ماں کھیڈ کبڈی دا دوسرا سیمی فائنل کھیڈیا جا رہیا اے۔ چل وی عرفان پھانا، چوہدری قدیر صاحب انتہائی شکریہ، چوہدری صداقت باجوہ صاحب، چوہدری امانت باجوہ صاحب، ویلڈن زندہ باد۔ وارے تے عرفان پھانا شور کوٹیا۔ کیہڑا نوجوان ڈکے گا اس کبڈی کھڈاری نوں؟ بلال باجوہ، ایہہ ای بلال باجوہ، لیکن نمبر ریڈر the, number کبڈر دے کھاتے۔ اگلی گل چنو والے دی۔ لو سامنے کہندے اگلی کبڈی پاؤن دے لئی پھانا ٹارزن، گوانڈ پنڈ دا نوجوان کبڈی پاؤن دے لئی ودھیا ہویا میرے مترو۔ ادھر کہندے چار جافی نیں، 15-15 نمبر، آہ 16-16 نمبر برابری تے آ۔ عین کہندے نمبر دے نال نمبر کھیندا تریا جاندا۔ نمبر دھاوی دا، نمبر ایس ویلے کہندے ریڈر دے حصے آ۔ اگلی کبڈی پوائنٹ جافی دا جی آ، آہ پوائنٹ جافی دا، پچھے ہتھ لگ گیا جی، اوہناں نے آکھیا۔ اوئے نہیں، پچھلا ری ویو۔ پچھلا؟ سمجھا بھائی، سمجھا بھائی، پچھلا۔ اوکے جی، لکھو جی، جیہڑا پچھلا۔ اوکے جی، اوکے، 320 دے کھاتے نمبر لکھو جیہڑا ہولڈ سی۔ ٹھیک ہے، اوکے، اوکے، اوکے۔ چلو بھا جی، میچ کیری آن، اک اک کبڈی تے رولا نہ پاؤ، کبڈی دا سواد خراب ہوندا۔ اتلے میچ دیاں ٹیماں آ جاؤ بھا جی۔ چوہدری جہانگیر پٹواری صاحب، چوہدری صداقت علی باجوہ صاحب دا وی بہت بہت شکریہ، بڑی مہربانی۔ عین کہندے وڈی تعداد وچ درشک وی پجے آ، جنی وی سنگت آئی آ، ساریاں دا دلوں ستکار، سارے ریفریاں دا، بلاریاں دا، لائیو والے بھراواں دا وی دھنواد کردے آں۔ لے بئی علی بھائی، سواد تے کدھر گیا علی؟ علی بھائی، سواد تے سارے لے رہے آ، پر اوہ سامنے جیہڑے گڈی چ بہہ کے بندے میچ دیکھ رہے آ نا، اوہ وکھرا ای کہندے ایس سمیں نظارہ ہونا۔ عین کہندے اے سی وی چلدا ہونا۔ میں عین کہندے VX، RX، Alto گڈی وچ بہہ کے ساڈے بھرا ایہہ کبڈی کپ دا نظارہ لے رہے آ۔ اور راجہ معظم صاحب 285 دبئی والے، پروفیسر صاحب، خالد صاحب، عبدالمجید صاحب، پاکستان آرمی، میاں بلال صاحب، اوہناں دا وی بہت بہت زیادہ شکریہ۔ جی۔ لو جی، اس وقت گل بات چل رہی ہے، لیکن امپائر دا فیصلہ حتمی ہوئے گا۔ استاد فرخ صاحب، مننا پینا۔ Do respect, get respect, look me but don't touch me. Rule regulation دے مطابق 664 پڑا 5 والے نے ہمیشہ کبڈی کرائی اور فیڈریشن دے راہیں کبڈی کرائی ہے۔ رانا ماجد صاحب، تہانوں سلام پیش کردے آں۔ چوہدری مطلوب وینس صاحب اور میرے سٹیج تے بیٹھے سرپرست اعلیٰ حاجی کاشف مشتاق صاحب، انتہائی شکریہ، بڑی مہربانی۔ چوہدری اسد رؤف جٹ، ساڈا نکا بھائی، ویل ڈن، زندہ باد۔ چوہدری اسد رؤف جٹ صاحب، کہ چھاں کر کے دندیاں جھلیاں دی، دھپاں چڑھن تاں چھیجے لڑدین۔ میدان جاگیر نہیں بالاں دی، جنگ مرد بھیجے لڑدین۔ بھاویں حقے تے سونا جڑدے وتیے اگ نال ہویجے لڑدین۔ جٹ صاحب، قد کاٹھ تے صرف دکھاوا ہوندا، وچوں صدق کلیجے لڑدین۔ بڑی مہربانی چوہدری اسامہ رؤف جٹ، چوہدری وحید عالم سرویا جٹ of Dubai, international business man, اور چوہدری غلام شبیر چدھڑ صاحب، اوہ وی ساڈے سٹیج تے موجود نیں۔ بڑی مہربانی چوہدری غلام شبیر چدھڑ صاحب، ملک بشیر اعوان صاحب، 19 چک والے۔ چوہدری شاہد گجر آف کمالیہ، عمر شاہد گجر، چوہدری عدنان عزیز صاحب، اوہ وی آف کمالیہ، اور نال رحمانی برادران، انصاری برادران جی، انصاری برادران، حسیب پہلوان صاحب، ویل ڈن، زندہ باد۔ جاگو، جاگو، اج کم پیسے دھیلے والا جے۔ ہاں جی جناب، میچ یار، پلیز، پلیز، تہاڈے اگے بینتی اے دوواں ٹیماں دے کوچاں اگے، کمپرومائز کر کے کبڈی جیہڑی کنٹینیو رکھو۔ چھوٹیاں ٹیماں آ جاؤ۔ میاں ستار سلطان پہلوان 388، میاں راشد ستار صاحب، حاجی قاسم مشتاق جی، سجیاں کھبیاں باہاں۔ جناب میرے سٹیج دی زینت، جناب جنے متر اج کبڈی دیکھن لئی آئے آ، سارے متراں دا بہت شکریہ۔ کہ سینے دے وچ لڈیاں پاؤندے، کہ سینے دے وچ لڈیاں پاؤندے، دل پنجابی گبھرواں دے کناں وچ پے جاندا ہے۔ جد وی ناں کبڈی دا تے 5 چک والا کپ ایہہ گل پیا دسدا اے۔ ویکھو جگ تے اچا ہویا شملہ تاں کبڈی دا، سینے دے وچ لڈیاں پاؤندے، دل پنجابی گبھرواں دے کناں وچ پے جاندا ہے۔ جد وی ناں کبڈی دا۔ تے لوہے دے پٹ ہون مار مار تھاپیاں، چھاتیاں نہ جان جدوں گزاں وچ ناپیاں، لالی پیندی پنڈیاں تے گٹ گٹ چاہ نی، آہلیاں چوں لتھدی نی ددھ والی کاہ نی۔ ایہہ تے کھا کے خوراکاں سریر پیندا پالنا، سوکھی نی کبڈی کھیلنی، گھلنی پیندی بڑی گھلنا۔ رب وانگوں پیندے پھر پوج نے میدان جی، تاں جا کے پیندی ہے سریراں وچ جان جی۔ مناں موہاں ملدا پھر پیار جگ تے، موڑاں اتے بیٹھیاں دے کالیا، او ویزے نہیں او لگدے۔ موڑاں اتے بیٹھیاں دے کالیا، او ویزے نہیں او لگدے۔ تے مل نہیں او بندا کوئی کھا کے میگیاں، مل نہیں او بندا کوئی کھا کے میگیاں، آؤندی نہ دلیری ریڈ بلاں نال جی۔ محنتی سریر سدا پاوے پوریاں، بگانے پت کردے آ پنڈے لال جی۔ گھالناں دے نال ملدیاں منزلاں، ستیاں رضائیاں چ نہ کوئی بنے سٹار جی۔ ہیپی کڑیانہ جنہاں سانبھی آ جوانی، اوہی پلیئر بندے۔ گلاں نال نہیں او ہوندی گجرا ایتھے گل باہر دی، گلاں نال نہیں او ہوندی ایتھے گل باہر دی۔ تے کدے خواباں وچ دیکھدے سی جہاز اڑدے، کدے خواباں وچ دیکھدے سی جہاز اڑدے، تیرے کر کے کبڈیے اج جہازاں جوگے ہو گئے آں۔ جی، 22 اور 23 تاریخ چک نمبر 19 والا اڈا، ڈاکٹر ناصر باجوہ صاحب اور باسط باجوہ صاحب ٹورنامنٹ کرا رہے نیں۔ ہاں جی، گل اے باجوہ برادران، انشاءاللہ 22 اور 23 تاریخ نوں۔ ہاں ویکھ فیر ایدھر، بلے بلے بلے، نبیل مدیشہ فوٹا مافیا، گٹ پھڑیا منڈے نے۔ جنہوں جنہوں جپھے دا سواد آیا، تاڑی دا مار دیو پنڈ آلیو۔ آ سواد، آ سواد۔ کیا بات ہے۔ آ جا ببر شیر، آ جا۔ نویں پنیری دے سارے جاپھیاں توں زیادہ منگ اے کھڈاری دی۔ نبیل بدیشہ، ایدھر باجوے ولوں شرافت باجوہ جی، اور ایدھر قدیر عالم سرویا صاحب، ایدھر کبڈی پائے گا منڈا اسد پھیر۔ ایس مبشر پا رہیا کبڈی، 409 دا فرق ریاض کالو دا شیر۔ آؤ گئی مبشر ورک، ورکاں دا سان پت، مدثر ورک 50 فٹنس دا بھائی، عدیل بھائی لگے ایس ویلے مبشر ورک، 321 سیہوال پنڈ اے، تاں ذوالفقار جٹ صاحب، راشد جٹ دا شیر، کیتا پاڑ دا وادھا۔ حاجی کاشف مشتاق صاحب سعودی۔ اک جپھا رہ گیا جی، اک جپھا رہ گیا مبشر ورک دا، تن جپھے ہو گئے، 5000 روپیہ۔ حاجی کاشف مشتاق صاحب سعودیہ، 388۔ کہندا نا کھنجر ذہن غلام نہیں ہوندے، سودے لوک نواب نہیں ہوندے، کاہدیاں بہہ کے گنتیاں کریے، یاراں نال حساب نہیں ہوندے۔ حاجی کاشف مشتاق نے کدی حساب کیتا ہی نہیں۔ آؤ دیکھ ذرا، عقیل انصاری پریس ماریا، بینی پھڑن دی کوشش، غلام شبیر شیری، چھڈ دے میری بینی نہ مروڑ، پچھے ہٹ جانی پھل جھڑیے، منڈے دیاں ہو گئیاں بریکاں فیل نی۔ او منڈے دیاں ہو گئیاں بریکاں فیل نی۔ 2025 دے کیلنڈر وانگوں عقیل انصاری نے کہندے لاہ کے ماریا بئی اج کل کہندے 2026 چلدا میرے مترو۔ لؤ ریڈ پاؤن دے لئی رانے ماجد دا شیر فیر بھکدا آؤندا۔ ایہہ کہندے فانا جٹ، نویں چک دی دھرتی، شورکوٹ دا علاقہ، کھبی کنیوں ڈاڑھ کرائی آ، سجی کنیوں لگا سمیں وڈا جاپھی، چھما، چھما 20 والا۔ لا تگڑا جپھا، بلے بلے کروا گیا جی ایس سمیں۔ انک دا آ جا جی بھائی چھمے، بھائی جی آ جاؤ ایدھرلے پاسے۔ یار قدیر عالم سرویا صاحب، اوہناں ولوں تیرے واسطے ڈھیر سارا پیار۔ 358 گڈی نمبر اے بھا جی، 358۔ جیہدی وی اے گڈی سائیڈ تے کریو، کالے رنگ دی 358 گڈی نمبر۔ بھائی جان گڈی کڈھنی، مہماناں نے جانا اے۔ لو جی، آ ویکھ فیر سی شان 320 والا نبیل بدیشہ۔ آ ویکھو نبیل چھ چکیا، صاحب چھ چکیا۔ ایدھر فیر لگ گیا تہاڈا ویر نبیل بدیشہ، برانڈ جاپھی، سوٹے مار جاپھی، بلے بلے کرا رہیا میدان دے وچ۔ واہ سوہنیا، چک لیا کچھڑ۔ آ چل میلے چلیے، منڈا تیرا کچھڑ میں چک لوں ایتھے۔ ایہہ بنی آ گل بدیشیا ایتھے۔ سواد آتے سرا آیا کبڈی پاؤن واسطے فرخ ریاض فرخی۔ چل ہاں سوہنیا پا کبڈی۔ چودھری وحید عالم سرویا جٹ، چودھری اسامہ رؤف جٹ۔ آ ویکھ فیر ایدھر فرخ ریاض فرخی، پاکستان آرمی دا کھنڈر تیارا۔ او تیرے صدقے۔ اودھر چودھری مہد کالو آف یوکے، یونائیٹڈ کنگڈم۔ ہاں جی، ایہہ میں دسیا نا فرخی کون آ، اوہ ریڈر ہویا جیہنوں ہواواں راہاں دیندیاں سی، ڈاکو نہیں سی ڈکدے ہوندے۔ ایہہ فرخی کون آ، اوہ ریڈر ہویا۔ دوجے پاسے چھوٹیاں ٹیماں آؤ جی، قادر بخش کبڈی کلب ول 664 منڈا 5، بابا نور فقیر کبڈی کلب، چھوٹیاں ٹیماں گراؤنڈ وچ آ جاؤ۔ عقیل انصاری ایس ویلے بولدا اے دھاوا، منصور جٹ نے کھچ پٹی اے، لیکن ایہدی انصاری دیاں ٹکریاں بہت اوکھیاں۔ پوائنٹ عقیل انصاری جوڑدا آیا، شکیل جٹ کبڈی کلب 320 دے کھاتے۔ ہاں جی، کاشف مشتاق، عقیل انصاری نے جی، عقیل انصاری اج اپنا انعام لے جا۔ جناب چودھری قدیر عالم سرویا صاحب، سرویا پریوار ولوں محبتاں پریتاں، جہانگیر عالم سرویا، وحید عالم سرویا، شبیر عالم سرویا، محبتاں پریتاں۔ ارشاد باجوہ صاحب آ گیا جے۔ فانا جٹ، آؤ لگا جے ماڈی جٹ 320 والا، آؤ نال سنگھ دا سپر سٹار کم بیک کیتا کبڈی وچ۔ ماڈی جٹ نے پٹ پوائنٹ ایس سمیں حمزہ جوڑدا آیا فانا جٹ۔ آ گیا کبڈی تے ٹارزن۔ چل ہاں ٹارزن پا کبڈی۔ چودھری خالق باجوہ صاحب، چک نمبر 19 والے، موسٹ ویلکم میرے کبڈی دے پروموٹر چودھری خالق باجوہ، بڑی مہربانی باجوہ صاحب، خوش آمدید۔ آ ویکھ کے ٹارزن کہندے ینگ گریس دا منڈا، چڑھدی گریس دا منڈا کبڈی پا رہیا اے۔ ایدھر نبیل بدیشیا، اگر ایتھے فیر جپھا لاویں، چھ چکیا کھلوتے نیں روپیے ہتھ چوں پھڑ کے۔ آ ویکھ فیر ایدھر نبیل بدیشا، آ بلے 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 ایتھے۔ سواد، سواد۔ باری بستی کھڑن گیا تے کھٹ کے لیاندی سوئی۔ جیہڑا تاڑی نہ مارے دولے شاہ دی چوہی۔ تاڑی اک واری ٹکا کے مار دیو پنجابیو۔ سواد آ گیا میچ دا۔ آیا کبڈی پاؤن واسطے فرخ ریاض فرخی۔ لو سامنے کہندے فرخی گھوڑا کبڈی پا رہیا اے۔ برابر دیاں نوں برابر دے ٹکرے، پر بھئی واہ رندھاوا جی۔ آؤ اشارہ کر کے ایدھرلے پاسے آیو جی۔ ہاں۔ نمبر جافیاں دا جی، نمبر جافیاں دے کھاتے آ۔ ہاں بئی، the decision of umpire will last. جو اپنے تجربے چ فیصلہ دے تا، اوہی منن دے ہونا۔ کوڈی پاؤ جی، کوڈی نہ روکو یار۔ بینتی اے، بینتی اے کوچاں پلیئراں اگے کہ آپاں ریفریاں دے کوئی گل نہ کریے۔ آپاں آپ سوچیے کہ ریفری کسے دا غلط نہیں کردے، اوہناں لئی سارے کھڈاری برابر ہوندے آ۔ اوہ انصاف کردے آ، کیونکہ اوہ وی کہندے وضو کر کے، کلمہ پڑھ کے گراؤنڈ چ کھڑدے آ۔ اوہناں کسے دا حق نہیں رکھنا۔ فیر ریویو جیہڑا ایہہ ویکھ سکدے او، تہاڈا حق آ، لیکن ریفری تے کوئی آپاں گل بات نہیں کر سکدے۔ آپاں ریفری بالکل سانجھے من کے کھیڈیے کریے۔ تے دوئے پاسے عقیل انصاری آ گیا جی۔ انصاری پریوار، چھ چک دھرتی اے، فیصل آباد منڈا چل کے آیا اے۔ ایہہ سپر سٹار اے کھیڈ کبڈی دا، کینیڈا دے کھیڈ گراؤنڈاں چ کھیڈ کے دنیا پیار دی اے، گرو دا وڈا ناں چلیا اے۔ ایہہ عقیل انصاری اور سب شبیر شیری ایس ویلے، شیری آرمی والا، نکلے دیاں کوششاں۔ اوہ دے شیرا کہ اکھ لڑ جے دل دیندے نیں، لاڈاں دے وچ ڈھل دیندے نیں۔ دیس پنجاب دے منڈے پارس، غصہ چڑھ جے تاں چھل دیندے نیں۔ شیری آ جا ایدھر۔ قدیر عالم سرویا صاحب لگدا باہلا پیار کردے آ شیری دے، جپھیاں دے باہلی چس لے رہے آ۔ ادھر چوہدری جہانگیر پٹواری صاحب، اوہناں ولوں چوہدری صداق، ایدھر وی آ شیری، شیری بھرا ایدھر آ۔ چوہدری وقاص باجوہ صاحب، چوہدری وقاص باجوہ صاحب، اوہناں ولوں وی ڈھیر سارا پیار۔ ادھرلے پاسے بلال باجوہ لگا۔ ادھر وی جانا جی شیری، چوہدری قدیر عالم سرویا کول وی۔ فانا، فانا تے بلال باجوہ، بلال باجوہ تے فانا جٹ۔ نمبر ہو گیا ایس ویلے جٹ دا۔ جٹا توں وی جا اک واری، جٹا توں وی جا۔ چوہدری قدیر عالم سرویا صاحب، اوہناں کول جا کے اپنا نام لے لے جی۔ چوہدری وقاص باجوہ ساڈا بھائی، چوہدری وقاص باجوہ صاحب، تسیں بڑی خدمت کیتی ہر پلیئر دی، اسیں تہانوں وی سلام پیش کردے آں۔ چوہدری وحید عالم سرویا جٹ صاحب، اوہناں دے برادر اور سٹیج تے بیٹھے ہوئے جہانگیر عالم، جہانگیر سرویا صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ چوہدری قدیر سرویا صاحب، جیہڑے ہر سال دی طرح ایسے سال وی بھرپور حوصلہ افزائی کر رہے نیں ہر پلیئر دی، بہت شکریہ، بڑی مہربانی۔ ہاں جی، نمبر سن لو جی۔ 320 شکیل جٹ کبڈی کلب دے، پوائنٹ نیں 21۔ 409 آزاد کبڈی کلب، پوائنٹ 23۔ تاڑیاں مارو جی، 2 پوائنٹ آزاد کبڈی کلب دے اتے، اک ریویو ہے جی۔ ریویو ہو سکدا۔ سو ایہہ 20 پوائنٹ 320 دے آ، جے ریویو والا پوائنٹ دا فرق ریاض کیا ہوندا؟ سو 20 پوائنٹ 320 دے اور 24 پوائنٹ 409 آزاد کبڈی کلب دے۔ اک ریویو رہ گیا ایس ہاف چ۔ اور آزاد کبڈی کلب دا ایس ہاف چ اک ریویو ہے جی۔ تاں جی ایہہ ٹورنامنٹ اینا رولا شولا۔ چلو جی ببر شیر، چلو آپاں میچ شروع کرائیے۔ 20-24 دوسرا سیمی فائنل میچ، حافظ شہزاد رجاڑے والا، کبڈی دا سیوا، سچا کار، کبڈی دا پجاری آ جی۔ ایہہ ساڈا حافظ شہزاد صاحب سیدھی رجاڑے توں چل کے آئے نیں، ٹوبہ کبڈی فیڈریشن نال موڈھا جوڑیا پورا۔ حافظ شہزاد صاحب، لو you آ تہاڈا جناب۔ ایہہ حافظ شہزاد صاحب سٹی رجاڑے توں، ایدھر کبڈی دا رانجھا، میں ایہنوں کبڈی دا کرس گیل ای آکھوں گا۔ جتا ٹوبے والا جناب، ویلکم، ست بسم اللہ۔ اور نال نال جناب حاجی کاشف مشتاق صاحب۔ اج کبڈی دوئے پاسے آ گیا جے، اوہ آ گیا جے ایس ویلے گراؤنڈ دے وچ بالا 20 والا۔ اوہ دیکھ لگا جی ایس ویلے غلام شبیر شیری، 320 والا، دوئے پاسے 409 والا۔ اوہ پھڑی آ 20 دی کہ تیری پھڑ لئی میں 20 دی، چھڈاؤنے لئی وکیل کر لے۔ تیری پھڑ لئی میں 20 دی، چھڈاؤنے لئی وکیل کر لے۔ بھرے میلے چ جیہنے پھڑی میری بانہہ، بانہہ کرے ساں ساں۔ دس بھابیے نی منڈا کیہڑے پنڈ دا، منڈا 409 دا۔ ایدھر آ گیا جے استاد کبڈی پان واسطے کہ ویلی بندے نیں اج دے نیانے بلیے، کہ ویلی بندے نیں اج دے نیانے بلیے، سانوں جاندے نہیں کھنڈ ہاں پرانے بلیے، سانوں جاندے نہیں کھنڈ ہاں پرانے بلیے۔ آ فرخی گھوڑا، اک واری تاڑیاں بندیاں کہ نہیں فرخی لئی؟ ایہہ آ فرخی گھوڑا مہاد کاؤ جی۔ آہ تہاڈے بھائی نے سیرا کرایا۔ چاچے ریاض دی پگ پہلاں وی اچی کیتی سیگی، فیر اچی آ تے فیر اچی کری جاندا۔ اوہ دیکھ جیہڑا منصور جٹ، بھریا ای لک منصور جٹ۔ اسیں ڈک دتی تیری اج راہ سجنا، ڈکدے نیں تیرے اج ساہ سجنا، جنہاں لگدا توں لا لا ہن واہ سجنا۔ اسیں ڈک دتی تیری اج راہ سجنا۔ راہاں ڈکیاں جٹاں دے منڈے نے۔ اور پوائنٹ جٹ جوڑدا آیا 409 آزاد کبڈی کلب دے کھاتے۔ تگڑے پوائنٹ کیتا بندہ۔ اور پوائنٹ کنا جی ایہہ؟ ریڈر دا۔ ہاں جی، ریڈر the point ہے جی۔ پوائنٹ جیہڑا ہے باجوہ صاحب ریڈر دا۔ میچ بڑا دلچسپ بنیا ہویا ہے۔ میچ اک اک نمبر تے جنگ ہے، اک اک نمبر تے جنگ ہو رہی ہے دوواں پاسے۔ جی جی، میچ کیری آن۔ یار، ایہہ انگلاں کنے سکھاتیاں؟ میچ کیری آن رکھو بھائی جی، میچ نہ روکو۔ اور کل نوں انشاءاللہ ظفر علی سٹیڈیم دے وچ پاکستان دے سارے سٹار اکٹھے ہون جا رہے آ جی۔ سپورٹس نواں لاہور، چوہدری احمد گجر صاحب، سی ای او سپورٹس نواں لاہور، اور جناب بھائی مہر عثمان اشرف صاحب، 179 مونگی بنگلے والے، ایڈمن سپورٹس نواں لاہور جی۔ اور پاکستان کبڈی فیڈریشن، پنجاب کبڈی ایسوسی ایشن، ڈپٹی کمشنر ساہیوال، اوہناں دے جھنڈے ہیٹھ انشاءاللہ ایہہ کبڈی کپ کروایا جا رہیا جی۔ ساریاں ویراں نوں سنیہا وی ضرور مما کے پجیو۔ اور 15 تاریخ نوں ایسے گراؤنڈ دے اندر گھوڑیاں the dance کیتا جائے گا۔ چوہدری امانت باجوہ صاحب پروگرام نوں آرگنائز کر رہے نیں۔ پاکستان دے تمام انٹرنیشنل ہارس رائیڈنگ، ہارس گھوڑا ڈانس انشاءاللہ ایسے گراؤنڈ دے اندر ہوئے گا۔ چوہدری امانت باجوہ صاحب جنہاں نے ہمیشہ گھوڑیاں دے نال پیار کیتا ہے۔ آیا کبڈی پاؤن واسطے نوجوان عرفان بھانا شور کوٹیہ۔ چل ہاں سوہنیا پا کبڈی۔ عبداللہ اک کنی تے ارلی کنی تے استاد شمع، سیانا کبڈی کھڈاری، پرانا کبڈی کھڈاری۔ آ ویکھ فیر ورکاں دا پتر ہو گیا موہرے۔ اودھر عرفان بھانا، فرخی دا ببر شیر شگیر دے، بلے بلے اکھڑدے پیر۔ او نمبر ریڈر the, number کبڈر دا کہ مٹک مٹک چال ہے شیراں ورگی، کہندے ہے گبھرو دلیر ات دا۔ سدھا جا کے وچ جاپھیاں دے وجدا جیویں فارم ٹریک 60 دا۔ اور رانا ماجد صاحب بڑا مان کردے، کہندے پتراں آلی کار سانبھیا ہویا منڈا عرفان بھانا شور کوٹیہ ساڈا بھائی۔ اگلی کبڈی فیر ماریا گراؤنڈ دے اندر۔ چل ہاں سوہنیا، آ ماریا سینے تے ٹچ۔ کوئی ہمسا ہو تو سامنے آئے، مردہ دل خاک جیا کرتے ہیں، مردہ دل خاک جیا کرتے ہیں۔ نبیل بدیشہ بالکل چڑھائی کر گیا منڈا نبیل بدیشہ، بلے بلے کرا رہیا میدان دے اندر۔ اور نمبر جاپھی دا، نمبر سٹاپر دے کھاتے۔ بدیشہ دا نمبراں والی مشین بنی پھردا جا۔ ایدھر کہندے آ 664 بٹا 5 بابا نور فقیر کبڈی کلب دے چھوٹے کھڈاری گراؤنڈ دے وچ، علی باجوہ کمانڈو ورگے۔ ایدھر باجوہ نال مبشر جٹ، ایہہ کلب عباس باجوے دے پتاں وانگوں جیہڑے آپ تیار کیتے ہتھیں۔ اوہ اما خوبی ہے، سوہنا سیٹ گراؤنڈ چ آ گیا جی ایس ویلے۔ جناب بابا نور فقیر کبڈی کلب 664 بٹا 5 چھوٹے سپر سٹار گراؤنڈ پج گئے آ۔ قادر بخش کبڈی کلب گراؤنڈ دے وچ آ جے۔ قادر بخش کبڈی کلب آ گئی آ۔ ٹھیک ہے جی۔ اودھر دیکھ شیرا، او دیکھ شیرا، آ چھما جٹ بی والا، آئی بی والا جٹ۔ جٹا سرعام کتا دھکا کردا، او جٹا سرعام کتا دھکا کردا۔ ساڈا چلدا دھکا اسیں تاں کردے، ساڈا چلدا دھکا اسیں تاں کردے۔ او عقیل انصاری دوئے پاسے آ گئے۔ عقیل انصاری، عقیل انصاری نوں کنے ڈکنا؟ کہندا نا، چڑھ چڑھ ریڈاں پاوے، مار مار ہلے، پڑ وچ گبھرو دا ہوئی بلے بلے۔ آ دیکھ یارا سان نوں سان لگیا سیگا۔ اور عقیل انصاری نے کہیا پوائنٹ جاپھی دا جی صاحب، گولو سان پوائنٹ سٹاپر نبیل بدیشہ۔ نبیل بدیشہ دا تقریباً کوئی اٹھواں نواں جپھا جے ایس میچ تے۔ نبیل بدیشہ پوائنٹ the کردا ہویا وادھا ایس اپنے کلب دے کھاتے۔ نال ہی اپنا چھوٹا میچ شروع کراں گے، اس توں بعد سپر فائنل ہوؤگا، فائنل دا بھیڑ ہوؤگا۔ اج دھرتی 664.5 کمالیہ سٹاراں دی ٹکر کھیڈی جا رہی ہے۔ عقیل، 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 میری گل سن۔ عقیل انصاری، چل راشد جی، تسیں وی ریویو لے لو، میچ شروع رکھو۔ ریویو لے لو، میچ شروع رکھو۔ پھر صداقت باجوہ، چوہدری امانت علی باجوہ، نال جناب چوہدری جناب عباس باجوہ، چوہدری عارف باجوہ، چوہدری طارق باجوہ، چوہدری ارشاد باجوہ گوجرے والے۔ جناب بہت بہت شکریہ۔ ایدھر چوہدری وحید عالم سرویا، چوہدری قدیر عالم سرویا، جہانگیر سرویا اور ساڈا اسامہ رؤف بھرا اخلاق باجوہ پوری ٹھٹھ لے رہے کبڈی دی۔ ایدھر دیکھ شیرا، بھانا جٹ دا مبشر ورک، بھانا جٹ دا مبشر ورک۔ آ دیکھ دیکھ ذرا جٹ دیاں آؤنیاں، جٹ دیاں آؤنیاں دیکھ ذرا، جٹ کردا ہویا پوائنٹ the وادھا۔ ایس ویلے آزاد کبڈی کلب، احسان دانش یاراں والا خوش اے، احسان دانش یاراں والا خوش اے۔ ایدھر خرم بھرا 409 والا پوری چس لے رہیا اے۔ اودھر کبڈی 320 والا اقبال بالا، اوہ لگے ٹٹ گئے۔ غلام شبیر شیری 409 والا، نگرے دیاں کوششاں فیر چل رہیاں۔ سجے کدی کھبے ہو رہے آ، دھولا تپے پورے وج رہے آ، دھولا تپے وج گئے تاں وج گیا للکارا۔ نمبر ہن تائیں کھڑو جیہڑا ہوؤ جان چوں بھارا، نمبر ہن تائیں کھڑو جیہڑا ہوؤ جان چوں بھارا۔ آ شیری، شیری ایدھرلے پاسے آ۔ چوہدری قدیر عالم سرویا صاحب، اوہناں ولوں تیرے واسطے وڈے سنمان دتے جان گے۔ آ جا شیری، شیری جٹ نے اج موہرے ہو کے ٹائم کراتا۔ چوہدری ماہر ریاض کالو صاحب یو کے والے مان کردے آ۔ اوہ کبڈی پاؤن دے لئی ایس سمیں نواں نکور منڈا علی کبڈی پا رہیا میرے ویرو۔ چار جپھے وچ ایس سمیں مانی، مانی جٹ بھر لیا لک ایس سمیں، گودی چک لیا سنکھڑیا یارا، تردی دے پیر دکھدے۔ نمبر ہو گیا ایس سمیں شکیل جٹ کبڈی کلب، استاد راشد جٹ ٹیم دا اور منیجر کبڈی فیڈریشن ٹوبہ رانا ماجد صاحب کہ وچ دبئی دے وسدا جیہدی، رانے ماجد نال یاری، نام کبڈی دے کر دتی جیہنے زندگی مترو ساری۔ ایدھر منصور جٹ ٹرائی کردا پر سلمان گل عین کہندے پوائنٹ the وادھا کر گیا۔ چوہدری فقیر حسین گجر صاحب 56 ٹکڑے والے، اوہ وی ایس سمیں لائیو جڑے ہوئے آ، اوہناں ولوں وی ایہناں بولاں توں خوش ہو کے 1000 روپے مان آیا۔ محبتاں دا بہت بہت زیادہ شکریہ۔ رانے ماجد دا شکرا آ گیا جی۔ فانا جٹ، انگلینڈ وچ چلدے نیں پاؤنڈ، کینیڈا وچ چلدے نیں ڈالر، دبئی وچ چلے درام وے جٹا، شکھراں تے چلے تیرا ناں وے جٹا۔ جٹ نوں جٹ، مانی جٹ، اک بنے تجربہ، اک بنے جوانی۔ بھنگڑے پے گئے، لوئیاں گھم گئیاں، رمال گھم گئے۔ ہاں، جد لوہا وڈھدے لوہے نوں، تاں بھابھن مچے چنگیاڑیاں دا۔ راجے کھیلے حوصلے دا مل پیندا، مل پیندا نہیں پھوکے للکاریاں دا۔ راجے کھیلے حوصلے دا مل پیندا، مل پیندا نہیں اوہ پھوکے للکاریاں دا۔ لے بئی 26 پوائنٹ 320 شکیل جٹ کبڈی کلب اور 30 پوائنٹ 409 آزاد کبڈی کلب۔ آزاد کبڈی کلب ون دا میچ۔ اک واری تاڑیاں مارو جی آزاد کبڈی کلب دا فرخ ریاض کالو لئی اور مات کالو جی ڈھیر ودھائیاں، بہت بہت جی مبارکاں۔ اج دا دوسرا سیمی فائنل میچ، آزاد کبڈی کلب 409 ون دا میچ۔ سو ڈھیراں ڈھیراں ساری مبارکاں مات کالو۔ چوہدری وقاص باجوہ صاحب، چوہدری وقاص باجوہ صاحب، ایدھر رانا ماجد صاحب نال رابطہ کرو۔ اور ابرار ہیرا جی، اک واری فیر گجرات والے کہندے آ کہ کہہ رہے کہ ساڈے میچ دیاں گلاں گھٹ ہوئیاں۔ علی بھائی، صرف اکو منٹ لینا یارا۔ گراؤنڈ نوں گراؤنڈ رہن دیو بائی جی، آہ گراؤنڈ نوں گراؤنڈ رہن دے، باہر ہو سارے ویر۔ آہ شو میچ اک ہوؤگا، اوس توں فوری بعد جیہڑے فائنل میچ دی آپاں شروعات کراں گے۔ 409 آزاد کبڈی کلب، چوہدری ماہد ریاض کالو، استاد فرخی کورا، بھائی سہیل انجم اور بھائی خرم شہزاد خان، ڈھیر ساریاں ودھائیاں۔ ٹیم فائنل دے وچ پرویش کر گئی۔ بابا نور فقیر کبڈی کلب دے نال فائنل ہوؤگا۔ گراؤنڈ کلیئر کر دیو جی۔ علی بھائی، ہن کرو اناؤنس۔ ہاں جی طاہر، میری جان تھک گئے؟ گراؤنڈ توں خالی کرو یار، انتظامیہ گراؤنڈ خالی کراؤ یار، انتظامیہ گراؤنڈ خالی کراؤ۔ اور اعلان کرنے آں انشاءاللہ دوسرا سالانہ کبڈی کپ لالا چک، ضلع گجرات، 3 مئی 2026، لالا چک دی دھرتی تے جو آل اوپن کبڈی کپ ہون جا رہیا اے، ضلع منڈی بہاؤالدین بمقابلہ ضلع گجرات، جیہدے مین آرگنائزر نیں چوہدری ولید گوندل لالا چک اور فخرِ گجرات میگنیٹ آف کبڈی علی وڑیچ کٹالے چناب والا، اور دوجے پاسے جیہڑے مالک نیں اس میلے دے، وڈی پگ آ جنہاں دے سر تے، چوہدری توصیف گوندل نمبردار، جناب چوہدری وقار حسن گوندل لالا چک، چوہدری عمران حسن گوندل لالا چک اور چوہدری سمیع اللہ گوندل لالا چک۔ سو گجرات لالا چک دی دھرتی تے 3 مئی والے دن وڈیاں رونقاں، سارے بھرا پہنچو۔ 22 اور 23 تریک ایسے مہینے دی چک نمبر 678/19 والے اڈے تے بہت تگڑا کبڈی کپ ہو رہیا اے۔ چوہدری خالق باجوہ صاحب، ڈاکٹر ناصر باجوہ صاحب، باجوہ برادران اور ملک بشیر اعوان، ایہہ ساڈے بھرا کرا رہے نیں۔ ایسے مہینے دی 22 اور 23 تریک چک نمبر 678/19 والے اڈے تے انشاءاللہ رونقاں لگن گیاں۔ پیر آفاق شاہ صاحب، اوہناں دی سرپرستی دے وچ میچ ہوئے گا۔ پوری عوام نوں سدا، ہم ہما کے پہنچو، انشاءاللہ تگڑا ٹورنامنٹ کرایا جائے گا۔ 22 اور 23 تریک شامی 4 وجے باجوہ برادران اور ملک برادر اور پورے پنڈ دی سانجھ دے نال اور لائیو چلے گا انشاءاللہ پورے چینلاں دے اتے۔ ملاقاتاں ہون گیاں تہاڈے نال اور سارے بھرا نوٹ کر لو۔ 24 تے 25 تریک، 24 تے 25 تریک نوں انشاءاللہ بابے مٹھے شاہ دے میلے تے عین کہندے 660/1 دی دھرتی تے رونقاں لگنیاں نیں۔ اودھر ساڈا بھرا رانا یاسر بائی والا جناب، لیگل ایڈوائزر۔ جی بھا جی۔ اچھا، اعلان سن لو، فائنل میچ اتھوں آ، سپر سٹار کھیڈنے آ فائنل دی، جیہڑی تہانوں پتہ ٹکر سارے لوک دیکھنا چاہندے آ۔ آ ہن آہ گراؤنڈ خالی کر دین، انتظامیہ کہہ رہی اے، اخلاق باجوے ہوری کہہ رہے نیں، اگر کوئی بندہ ہن باہر نہ گیا، اسی اوہنوں دوجے طریقے نال باہر کڈھاں گے، فیر نہ کہ ساڈے نال کمیٹیاں نے زیادتی کیتی اے۔ باجوہ صاحب، ایہہ گراؤنڈ خالی ہونا چاہیدا اے۔ اور فائنل میچ دی ٹیماں ہاف ٹائم چ پہنچ جاؤ۔ فائنل میچ دی ٹیماں 409 آزاد کبڈی کلب اور 664/5 بابا نور فقیر کبڈی کلب۔ ہاف ٹائم وچ دوویں ٹیماں گراؤنڈ وچ پہنچ جاؤ۔ ہاف ٹیماں گراؤنڈ وچ ہونیاں چاہیدیاں۔ بھرا دوئے پاسے چھوٹا شروع کراؤ یار، میچ شروع کراؤ جی، میچ شروع کراؤ۔ ویراں دی کریے شروعات۔ آ شو میچ وی بڑا تگڑا ہونا میرے ویرو۔ اک پاسے بابا نور فقیر کبڈی کلب 664/5 بی ٹیم آ اور دوئے پاسے استاد عرفان ڈوگر جی، صدر کمالیہ کبڈی فیڈریشن، اوہناں دی ٹیم آ کہندے قادر بخش کبڈی کلب۔ سیٹ لگ چکا۔ ہن ویرے سول بندے باہرلے پاسے ہو رہے، جنہاں دا گراؤنڈ دے اندر کوئی کم نہیں، اوہ سارے بھراواں نوں میری بینتی آ، باہرلے پاسے آ جاؤ۔ چوہدری شرافت علی باجوہ صاحب، چوہدری سمر جٹ جی، چوہدری وحید عالم سرویا۔ لو پہلی ریڈ، پہلی کبڈی پاؤن دے لئی ایس سمیں علی باجوہ۔ اج بھائی ملک حیدر ولوں آہ نوجوان دا کہندے ٹچ موبائل دے نال جیہڑا وشیش طور تے اوہ سنمان کیتا جانا میرے ویرو۔ ہن قادر بخش کبڈی کلب دے چار جفے وچ شان گجر نوں ماریا ٹچ اور نچدا ٹپدا غلام عباس باجوے دا شیر لکھاں دے انگ دا کر گیا وادھا۔ اگلی کبڈی پاؤن واسطے آ گیا جی عمیر چدھڑ، 708 دی دھرتی آ میرے ویرو، جتھوں دے قدوس ڈوگر دی پٹھی پٹھی جیہڑی بڑی پرسدھ رہی آ، اوہ سامنے ویکھن نوں وی یار مل گیا۔ نال کاشی گجر کھڑا۔ ایدھرلے پاسے میاں مجمل، میاں مجمل تے عمیر چدھڑ، چدھڑ تے میاں مجمل۔ پچھلے میچ وی منڈے نے دو بڑے ٹاپ دے جفے لائے۔ آہ دیکھو، آہ دیکھو، منڈا کہندا کمالیہ ساڈا شہر آ، توں لنگھ جا ساڈی خیر آ، اوئے توں لنگھ جا ساڈی خیر آ۔ اوہ کبڈی پاؤن دے لئی فیر ایس ویلے نوجوان اگے ول نوں ودھدا آ۔ چار نیں، اک نہیں تے کہندے رفیق آرمی والا، نال حاکم والیہ جگو آ، نال کہندے شان گجر، عتیق بخشا۔ بھا جی ایتھوں اٹھ جاؤ، کیونکہ بخشا اکثر ہی باہر کڈھدا تے ایہنے اپنا کم کر دینا۔ بھا جی دھیان نال رہنا تسیں، شان بھائی دھیان نال تسیں۔ لو کبڈی پاؤن دے لئی ایس سمیں چاچے اشرف ارائیں دا پتر، اوہ کہندے علی بلا کبڈی پاؤن دے لئی ودھ آیا میرے ویرو۔ چٹا نچھور رنگ اے کہ گورا رنگ سدا نہیں او رہنا۔ آؤ بھر بھر بک ونڈدے، آؤ بھر بھر بک ونڈدے۔ آؤ چوہدری وحید عالم سروئے دا شیر، شاہین پاکستان دا شیر ایس ویلے رانے علی شان دا چیتا۔ اے ماکو قینچی ماری اے پر نمبر ہو گیا علی بلا، نمبر ہو گیا ایس ویلے ہنی ہنٹر دے ایس ویلے چیتے دا۔ کبڈی پاؤن واسطے آ گیا ایس ویلے غلام مجتبیٰ طوفان جٹ، ویٹاں دی کبڈی کھیڈدا کھیڈدا سدھا کہندے اوپن دے وچ پیر دھریا منڈے نے۔ 669/10 شمشیر گڑھ دی دھرتی، جیہڑے پنڈ دے ضیغم سبحانی گجر دے چرچے، جیہڑے پنڈ دے ملک سبطین دے چرچے، جیہڑے پنڈ دے غوثے گجر دیاں گلاں۔ کدے کھیڈیا عابد بجلی ایہناں گراؤنڈاں دے وچ۔ عین کہندے سپر سٹار دا پنڈ آ بھائی ضیغم سبحانی گجر، جا وسیا کبڈی دی بدولت برٹش کولمبیا۔ ایدھرلے پاسے دے جیہڑا مانی ملی، مانی ملی ریڈراں نوں پھڑ پھڑ کراؤندا اے پوری تسلی۔ آئے کہندے پنج والا مانی ملی لا تگڑا جپھا ایس نے، بلے بلے کروا گیا۔ اگلی کبڈی پاؤن واسطے علی باجوہ۔ ایویں ایہہ کی بدلات؟ آ گیا جی ثاقب کمانڈو، ثاقب کمانڈو، بھاری بھرکم سریر، عاطف ججے دا ویر بھرا اودھرلے پاسے۔ گٹ پھڑ کے قینچی ماری تے پوائنٹ ایس سمیں ریڈر دا۔ میرے نال دے کدھر گئے؟ صحیح اے جی۔ لؤ کبڈی پاؤن دے لئی ایس سمیں عمیر چدھڑ۔ علی، آ جا ایتھے، آ جا، آ جا۔ عمیر چدھڑ، 708 والا ایس سمیں کبڈی پا رہیا۔ چار جفے نوں چماکو، ایریا چندریا، تیرے وی فین لائیو جڑے ہون گے۔ لؤ ایدھرلے پاسے میاں مجمل، میاں مجمل، کوچ غلام عباس باجوہ مان کردا، دھریا دھون تے ہتھ، کیتا پٹھا پر نمبر ایس سمیں، او سماں بیت گیا جی۔ کیا بات اے، نمبر جاپھی دا۔ اک واری تاڑیاں مار دے یار میاں مجمل واسطے۔ واہ او گبھروا، نہیں او ریساں۔ فائنل والیاں ٹیماں نوں بینتی اے بھا جی، آ جاؤ گراؤنڈ دے وچ۔ لؤ 152 بھنڈیاں، ٹوبھا پنڈ نوجوان دا، ایس سمیں ٹوبھے دی دھرتی دا 152 پنڈ۔ کہندے مبشر جٹ کبڈی پا رہیا، عتیق بخشا۔ ٹچ ڈبل آپ کیتا جی، نمبر ہو گیا ایس سمیں سٹاپر دے کھاتے، نمبر ہو گیا ایس سمیں عرفان ڈوگر کبڈی کلب دا۔ اگلی کبڈی پاؤن واسطے آ گیا ایس سمیں وچ میدان دے رانا شکیل شیلو، رانے امجد دا پتر مشرف چدھڑ، کینیڈا والے دا ایہہ شاگرد ایس سمیں کبڈی پا رہیا۔ اگے چودھری وحید عالم سروئے دے، چودھری احمد رضا سروئے دی ٹیم دے چار، رانا ذوالقرنین ماکو، رانے عمر ہونی، رانے باسط ہونی مان کردے، پر نمبر ہو گیا رانے شکیل شیلو دے کھاتے، نمبر ہو گیا کبڈر دا۔ اگلی کبڈی پاؤن واسطے چودھری غلام عباس باجوے دا، عارف باجوے دا، ارشاد باجوہ جی گوجرے والے، اوہناں دا ببر شیر ایس سمیں علی باجوہ۔ ایویں پھوکیاں پھڑاں نہیں اسیں ماردے، نشے محنتاں دے لائے ہوئے نیں، کدے نہ کسے توں ایہہ ٹٹنے۔ او بخشا کہندا ریکارڈ جو بنائے ہوئے نیں، او بخشا کہندا ریکارڈ جو بنائے ہوئے نیں۔ بخشا وی عین کہندے سرے دا مل اے ساڈی کھیڈ کبڈی دا۔ لؤ ہنی ہنٹر جی مان کردے آ میرے ویریو۔ بیٹھا بھرا ساڈا یورپ دے وچ، علی بلے دا پروموٹر آ، لشکدے ہوئے پنڈے۔ اگے رانا ذوالقرنین ماکو، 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 علی بلا، علی بلا تے ماکو دے وچالے ٹکر سرے دی۔ نمبر ایس سمیں دھاوی دے کھاتے آ۔ او کیا بات اے، کیا بات اے یار! جے بازی ودھیا لگی، اک واری تاڑی مار دیو۔ اودھر ساڈے ویر بھائی عمران ملنگ جی، اوہناں دا وی بہت بہت شکریہ۔ اسیں اج کھیڈ نوں مس کر رہے ہاں، مالک صحت تندرستی بخشے۔ شان گجر، مٹی نہ پھرول جوگیا، نہیں او لبھنا لال گواچیا، او مٹی نہ پھرول جوگیا۔ اگلی کبڈی پاؤن دے لئی آ گیا ایس میدان وچ بھیری چدھڑ، چودھری وقاص باجوہ صاحب، چودھری اخلاق باجوہ جی، اوہناں دا وی بہت بہت شکریہ۔ ایدھرلے پاسے مانی ملی، مانی ملی، ایسا سینے نال لایا کہ تسلی ہو گئی، عشقے دی ماری وے میں جھلی ہو گئی، عشقے دی ماری وے میں جھلی ہو گئی۔ یار، ایہہ میں چنوآں نالوں لے کے آیا ایس جاپھی نوں۔ تاڑی مارو اک واری یار، تہاڈے پنڈ دا۔ ہلکی جیہی تاڑی ماری اے۔ اک واری پتا لگے یار پنجابی آئے، تاڑی مارو ذرا گڈ کے۔ چودھری جہانگیر پٹواری صاحب، چودھری صداقت علی باجوہ صاحب، چودھری ساما رؤف جٹ جی، اوہناں دا وی بہت بہت شکریہ۔ لؤ ایدھرلے پاسے آ گیا وچ میدان دے طارق اے۔ شان، طارق ڈوگر۔ ہاں جی، دوئے پاسے آ گیا جی منڈا ڈوگراں دا طارق ڈوگر۔ دولہ دا ویس میں اور دیکھ رہا، او لگ گئی، او لگ گئی۔ ایس ویلے آ ماکو، آ ماکو، سیانا جاپھی عرفان کیتا بند۔ ایس ویلے جی عباس باجوے دی ٹیم دے کھاتے، بابا نور فقیر کبڈی کلب دے کھاتے، وحید عالم سرویا اوہدے کلب دے کھاتے۔ دوئے پاسے منڈا آ گیا جی ایس ویلے پولے پولے پتھ چڑھدا ہویا پنج کلو۔ اگے چال بخشے ورگے تجربے کار سٹاپر کھڑے آ۔ بخشا لگے دا گل وکھری اے۔ او دیکھ لے کیہڑا لگدا اے چوہاں دے وچوں۔ او لگا منڈا 2 نمبر، ٹٹ گیا پر پوائنٹ ایس ویلے ریڈر جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ پوائنٹ ہو گیا جی ایس ویلے بابا نور فقیر کبڈی کلب دے کھاتے۔ فائنل میچ دی ٹیماں یار آؤ، فائنل میچ دی ٹیماں 664/5 اور آزاد کبڈی کلب 409۔ آ جاؤ فائنل کھیڈیے مترو، آ جاؤ فائنل کھیڈیے، فائنل دی پھٹ چس لین لئی وار بیٹھی اے۔ ایدھر دیکھ یار منڈا ایس سمیں لگیا جی۔ منڈا رائیاں دا فیر رہیا، میاں بسمل دھکے چل رہے آ پورے۔ آر لک بھریا پر پوائنٹاں سمیں دھاوی جڑدا آ۔ علی باجوہ کہندا پچھے ہٹ جاؤ، اج میں کلا ہی پئی جاواں گا۔ ایہہ عباس باجوے دا بھتیجا وی اے، شاگرد وی اے۔ دوئے پاسے منڈا کہندے کوئی یار تاڑیاں مارو باجوے سارے رل کے۔ ایہہ آؤن والے سمیں دا اوہ ریڈر ہونا جیہدا وی ڈالراں چ مل پینا، کہندا کینیڈا، USA اور UK دیاں کھیڈاں گراؤنڈاں دے وچ آؤن والے سمیں دا ایہہ اوہ ریڈر ہونا جیہنوں دنیا نے ڈیکنا کرنا کہ علی باجوہ آؤ تاں کبڈی کپ کراواں گے۔ ایہدا اج موبائل دا مان سمان وی ہونا اے۔ اور دیکھ یارا، دوئے پاسے آ گیا بلا، بلا دوئے پاسے آ گیا۔ ٹکر کدھر ہوندی اے چوہاں دے وچوں، کیہڑا لگدا اے؟ ادھر میرا چھوٹا ویر اسد باجوہ، اوہ وی پجیا، سو ویلکم، ست بسم اللہ۔ او دیکھ یارا، ہاں صدقے، صدقے، صدقے۔ ایہنوں رانا، ایہہ بہت سیانا رانا۔ پوائنٹاں سمیں ماکو جوڑدا آ اپنے کلب دے کھاتے۔ ثاقب کمانڈو، ثاقب کمانڈو تیار اے۔ چل وی کمانڈو چل یار، پورا بھرواں جس کھڈاری دا، ثاقب کمانڈو دا دھاوا ایس سمیں دھرتی دے اتے۔ اگے چار بخشے ورگے آ، دیکھ یار، بخشیا، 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 بخشیا۔ دھکے چل رہے آ، ثاقب نے ماریا 111 کلو دا پریس، پر اوہ جاندا ای، اوہ جاندا ای۔ آ اک ثاقب کمانڈو، پوائنٹ ایس سمیں نور فقیر کبڈی کلب۔ فائنل میچ دی ٹیم آ یار، آؤ حمزہ چل یار۔ آؤ سامنے کہندے بلال ڈوگر اگلی کبڈی پاؤن دے لئی ودھ آیا کھیڈ میدان دے وچ۔ ادھرلے پاسے دھنواد کردے آں چوہدری عمر شاہر گجر صاحب، میاں عدنان عزیز جی ایس سمیں اچیچے طور تے پجے ہوئے آ۔ لو رانے ماکو دا دوجا، دوجا، آؤ دوجا جپھا لگن جا رہیا۔ چوہدری وحید عالم سرے دا شاگرد، لا تگڑا جپھا، بلے بلے کروا گیا۔ تاڑیاں مار دے اک واری زوردار۔ لو ادھرلے پاسے علی باجوہ، چوہدری غلام عباس باجوے دا ببر شیر، آؤ بلے بلے کرواؤندا گبھرو جتھے جاندا اے۔ غلام عباس باجوے دا شیر جپھا ٹاواں ہی کھاندا اے۔ پر ادھرلے پاسے پلٹاؤن والا جاپھی آ عتیق بخشا گجر، تگڑے تگڑے ریڈراں دے انجن کرن والا جاپھی۔ یار عتیق بخشے واسطے وی اک واری تاڑیاں مار دیو زوردار۔ ادھرلے پاسے چوہدری نبیل لکھن جی، چوہدری طاہر محمود صاحب، RTTC Lahore, inner craft technology والے، اوہناں دا وی دھنواد کردے۔ سردار آصف ڈوگر صاحب، جناب قادر بخش دی دھرتی تے پہنچے آ، ست بسم اللہ، جی آیاں۔ میری چدڑ، ادھر عمران باجوہ لگا ایس سمیں۔ بازی کر، بازی کر، بازی کر، بازی پینڈنگ رکھی آ، ہلے نہیں ہارے، نام یاد رکھیں، میل ہون گے دوبارے۔ او مائی گاڈ، نشہ بھومی! Excellent! What are you doing? What are you doing at this time? Bhole جٹ پنجل دا شاگرد۔ آہا ہا۔ او اک واری ہلا گلا۔ متراں دے کاپی اتے اوہی ہونی آ جیہڑی گل بات دی توں او گل کردی۔ متراں دے کاپی اتے اوہی ہونی آ جیہڑی گل بات دی توں گل کردی۔ شیلو، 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 کیا بات ہے۔ نمبر ایس ویلے دھاوی دے کھاتے۔ فائنل میچ دیاں ٹیماں نوں بینتی ہے بھائی جی، فائنل میچ واسطے ٹیماں آ جاؤ۔ ادھرلے پاسے دیکھاں گے طوفان جٹ، لمی بھاری دا کوڑا، عین کہندے سرے دیاں ریڈاں پا رہیا۔ اسامے جٹ دا ویر، واہ سوہنیا، سوہنی کرائی آ ڈاڈ اور نمبر دا کیتا وادھا۔ جناب میاں عدنان عزیز صاحب، عمر شاہر گجر صاحب، بھائی اسامہ راؤ جٹ دے سدے پتر تے اچیچے طور تے پجیا سی جٹ ہوناں دے نال ڈھیراں پیار ہے۔ اینا سوہنے آپدے ناں واسطے اک واری نہیں کہیا، عمر شاہر گجر تے میاں عدنان عزیز۔ ایہہ پیار ہے، محبتاں، او ہو ہو ہو۔ پیار نال، پیار نال باجوہ صاحب، پیار نال۔ اگلی کبڈی پاؤن واسطے آ گیا علی باجوہ، اک ریڈر چوٹی دا، اک علی باجوہ بلارا چوٹی دا۔ اگے دیکھاں گے ایس ویلے طارق رفیق آرمی والا، عتیق بخشا گجر، عتیق بخشا گجر لگا، پر علی باجوہ کہندا نا سوہنیا، every day is not Sunday. Point ہو گیا ایس ویلے ریڈر دے کھاتے۔ چوہدری وحید عالم سرویا صاحب، چوہدری شبیر عالم سرویا صاحب، چوہدری کبیر عالم سرویا صاحب، چوہدری جہانگیر عالم سرویا صاحب، تمام سرویا برادرز دا، باجوہ برادر۔ گجر کا بہت بہت شکریہ۔ اور علی باجوہ راجوکی ڈسکہ، اسیں اوہناں نوں وی اج دے کبڈی کپ تے مس کر رہے آں۔ پچھلے سالاں توں آؤندے سی، اوہ وی اپنے حصے دا میلہ بنا کے جاندے سی۔ رانا ماکو آ گیا ایتھے، آ گیا ایتھے۔ آہ رانے عمر ہوناں دا شیر، رانے بس جڑانوالے والے دا شیر ایس ویلے، چودھری وحید والے دا پٹھا کری جاندا ریڈراں نوں اکٹھا۔ تاڑی مارو یار اک واری۔ چودھری صاحب مارو جٹ اوہناں ولوں رانے ماکو واسطے فیس بک دے پیک جوگا مان، محبتاں دا شکریہ۔ آ گیا ثاقب کمانڈو، عتیق بخشا گجر، بھاری بھرکم جتھا۔ اک بنے پھنیر سپ، بغلاں بھرنے دیاں کوششاں، پر آؤ دیکھو، آؤ دیکھو، نمبر ایس سمیں ریڈر دے کھاتے آ، نمبر ہو گیا ریڈر دا۔ اور کبڈی دے شدائی، کبڈی دے شوقین چودھری وحید عالم سروئے دا وی اسیں فیر توں دھنواد کردے آں کہ کبڈی دے شوقین اسیں دل دے رنگین، پین دئیے نہ پیراں اتے پانی، اڈدے پرندیاں دے پر گن لئیے، سانوں ایویں نہ توں سجنا او جانی، سانوں ایویں نہ توں سجنا او جانی۔ آ گیا ریڈ تے جی مبشر جٹ، رانے وقاص بلگن والے دا ایہہ گوانڈھی کبڈی پا رہیا، آؤن والے سمیں دا وی انشاءاللہ سٹار بنوگا۔ پیراں دے وچ کوڈی والا کرنٹ، اگے شان گجر کپتان، کپتان۔ ایہہ کیا بات اے علی، ساہ کڈھا دیو ہن، میرا کیہڑا بیمہ ہویا۔ وڈیاں ٹیماں بھرا بن کے آ رہے او گراؤنڈ دے وچ۔ وڈیاں ٹیماں آزاد کبڈی کلب 409 تے بابا نور فقیر کبڈی کلب 664/5۔ سامنے پیندی ریڈ تے بول علی بھرا دے۔ بھرا جی، وڈیاں ٹیماں یار، آ جا، وڈیاں ٹیماں۔ آ جا شکیل، اج کبڈی دے اتے آ سمیں۔ اور وڈیاں ٹیماں آؤ یار، وڈیاں ٹیماں کٹ کر کے جلدی آ جاؤ۔ جلد توں جلد دوویں ٹیماں۔ نہ کریو بھرا کہ اسیں ہاکاں ماردے رہندے آں، تسیں جا کے پچھے بیٹھے رہندے او۔ بھرا بینتی اے، دوویں ٹیماں آ جاؤ۔ علی باجوہ، صدقے باجوے دا سال پت، چودھری عباس باجوے دا ببر شیر، چودھری عابد باجوہ مرحوم دا ببر شیر پت ایس ویلے پھڑ دا پتہ کردا۔ ارشاد باجوہ، طارق باجوے ہوری پوری بائی مان کردے اپنے ببر شیر دے اتے، وحید عالم سروئے ہوری اور عباس باجوہ۔ پبا پار ہوندا جد علی باجوہ کبڈیاں پاؤندا۔ منڈا دوئے پاسے آ گیا جی، قادر بخش کبڈی کلب والا۔ کیہڑا منڈا لگدا جی ایس سمیں، کیہڑا ٹرائی کردا نکلے دی۔ آ صدقے، صدقے تیریاں لگنیاں دیکھ یارا۔ او صدقے بہت پیارے تے تتا جاپھی اے۔ دیکھ کھچاں پٹیاں۔ رانا مراد، رانا مراد، رانا ماکو دس رہیا، برادری سپاں نوں وی پیاری ہوندی اے رانا۔ پوائنٹ ایس ویلے رانا مراد جوڑدا ہویا۔ ایدھر وی پھڑ ذرا، ایدھر پنجاب۔ میں نا کبڈی والے قسمیں قسمت والیو، تہانوں ڈاکٹر وی پیسے دے جاندے آ، وکیل وی، پنجاب پولیس والے وی۔ نہیں تے ایہناں دا کلا لین لین رکھیا ہوندا۔ ایہہ قسمت والے کبڈی والے آ، ایہہ تاں اپنے گھرے بڑے اوکھے دیندے آ۔ آؤ دیکھ ذرا دوئے پاسے پنجاب کبڈی والے قسمت والے آ نا، دسیا بھاگاں والے آ۔ ایہہ بھاگاں والی کھیڈ آ۔ بخشا لگ گیا۔ بہت بئی زہریلا جاپھی آ ایہہ، بہت زہریلا۔ چل وی بخشا تی بخشا، جیہڑا ساہیوال، ایہہ چیچہ وطنی انٹر تحصیل کبڈی کپ ہویا سی نا، ایہہ جتھے چار تحصیلاں کھیڈیاں، اوتھے وی بخشے نے بلے بلے کرائی سیگی۔ اور ہاف ہو گیا جی، 664.5 کمالیہ ساڈا نور فقیر کبڈی کلب دے پوائنٹ آ جی 24 اور قادر بخش کبڈی کلب پوائنٹ 13۔ 13-24 دا مقابلہ جی ایہہ۔ چھوٹے منڈے تہاڈے پنڈ نال پیار نہیں کردے ہیگے؟ تاڑی مارو چھوٹے کھڈاریاں لئی یار سارے۔ فائنل میچ دے لئی ٹیماں نوں بینتی اے بائی جی، آ جاؤ۔ آزاد کبڈی کلب 409 تے بابا نور فقیر کبڈی کلب 664/5 دے درمیان عین کہندے توں توں میں میں ہونی آ، عین ڈانگ کھڑکنی آ، عین فائنل کھیڈیا جانا میرے ویریو، عین کہندے بلے بلے ہونی۔ چودھری احمد رضا جٹ صاحب، اسیں اوہناں دا وی تہہ دل توں دھنواد کردے آں کہ چڑھ کے نہ بور دی پنچایت جٹیے، ساڈے فیصلے رکانے جتھے جتھے ہوئے نیں، چوبر دی چرچا رکانے دسدی، ساڈے مکے نہیں رولے ہلے شروع ہوئے نیں، چوبر دی چرچا رکانے دسدی۔ چلو بھا جی، کراؤ میچ شروع۔ آ جاؤ یار، دوویں ٹیماں کھیڈ کر کے جلد توں جلد آؤ۔ لیٹ نہ کرو، وڈیاں ٹیماں آؤ یار۔ آواز ایہہ تاں آوے، آ ویکھ لو، ماحول نہ خراب کرو یار۔ جی ساڈے ویر بھائی محمد خان جی اور جناب چودھری احمد رضا جٹ صاحب پنجاب پولیس والے کہ ہکا گھر رکھ لے جیہڑا رکھنا ای، انج دو دو گھر کھٹکا نہیں۔ ہکا گھر رکھ لے جیہڑا رکھنا ای۔ انجے دو دو گر کھٹکا نہیں۔ ساڈے وی بھا جی ٹیماں آ جاؤ یار۔ بھا جی اک بندہ کمیٹی والا بھیجو، تہانوں پتہ بلاریاں دی آواز تاں مرغے دی بانگ سمجھدے آ۔ سو پلیز اک کمیٹی دا بندہ دوواں ٹیماں کول جاوے، اک تے اپنے گھر دی اک بندہ اودھر بھیجو تے اک اودھر بھیجو۔ چلو لؤ کبڈی پاؤن دے لئی ایس سمیں بلال، آؤ ڈوگر اگے ول نوں ودھ آیا۔ عمران باجوہ، عمران باجوہ، سپیڈر گڈیاں دوویں ای۔ نمبر بلال ڈوگر دا نمبر ہو گیا، استاد عرفان ڈوگر دے شیر دا۔ فائنل میچ واسطے وڈیاں ٹیماں آ جاؤ ویرے۔ درشک ویر بے صبری نال فائنل میچ دی اڈیک کر رہے آ۔ سو بینتی آ بھراواں نوں، تیاری کھچ کے آ جاؤ۔ رفیق آرمی والا کل 746 والے کبڈی کپ دے وی بہت ودھیا جپھے مارے اس چوبر نے۔ رفیق آرمی والا استاد عرفان ڈوگر، صدر کمالیہ کبڈی فیڈریشن دا ایہہ شاگرد بلے بلے کروا گیا۔ لؤ رانا شکیل شیلو۔ 660/1 کمالیہ ظفر اعوان، 660/1 کمالیہ ظفر اعوان دے پنڈ 24-25 اوپن کبڈی کپ ہون جا رہیا۔ 24-25 والے دے نال اوپن کبڈی کپ ظفر چینی دے پنڈ 660/1۔ ایہہ پہلے نمبر کہندے آ، پہلے نمبر اج پنڈ ہوندا 660/1 کمالیہ۔ سو سارے بھرا ایہہ ضرور ضرور پجیو کبڈی کپ۔ آ بخشا، آ تیغ بخشا۔ پوائنٹ the کردا ہویا وادھا تیغ بخشا سدا پرے کلب دے کھاتے اور 24-25 تاریخ 660/1 دے وچ رونقاں لگیاں۔ عین بابے مٹھے شاہ دے میلے تے، بابے مٹھے شاہ بخاری دے میلے تے عین رونقاں نیں۔ بھائی واجد چدھڑ جی، اوہناں دے یاراں متراں ولوں سدے پتر لائے جا رہے آ۔ ساہمنے ویکھاں گے پیندی ریڈ مانی، عمران باجوہ نکل گیا باہر۔ تن نویں بھراواں نوں لے کے کھڑا جی رانا مراد لگا، پر پوائنٹ بلال ڈوگر دے کھاتے۔ اگلی ریڈ طوفان جٹ۔ طوفان جٹ، چل وی اک ناں طوفان، دوآ جٹ، طوفان جٹ۔ چل وی اگے وی بخشا ویٹ کر رہیا تیرا۔ دیکھ منڈا 2 نمبر آ لگا، بغلاں بھرنے دیاں کوششاں۔ آؤ دیکھ رہیا، فیر ساہمنے ہویا، فیر ساہمنے ہویا۔ منڈا اچا لما گبھرو دلیر لگدا۔ بھابی نے منڈا مینوں کوڈی دا پلیئر لگدا، پر پوائنٹ طوفان جٹ جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ کیتا پوائنٹ the وادھا۔ اگلی ریڈ تے منڈا آ گیا جی ایس سمیں فیر قادر بخش کبڈی کلب کمالیے ولوں۔ پولے پولے پب اور ساہمنے چار سٹاپر کھڑے آ۔ کیہڑا ٹرائی کردا ٹکرے دی؟ جناب استاد عباس باجوے دی پنیری کھڑی اے، باجوا ہی لگا، باجوا لگا، پر پوائنٹ ایس سمیں ہو گیا جی ریڈر دا، پوائنٹ ایس سمیں تاوی دا۔ اگلی ریڈ منڈا ایس سمیں فیر جناب استاد عباس باجوے دی اکیڈمی البابا نور فقیر کبڈی کلب 664/5 آ صدقے۔ ایہہ سارے لکا لکا رکھے آ، ایہہ سارے چیک کرنے آ۔ احمد سرویا ایس سمیں پوائنٹ the کر گیا وادھا۔ اگلی کبڈی پاؤن دے لئی فیر ایس سمیں آ گیا رانا شکیل شیلو۔ چاروں دے چاروں تیار۔ دیکھاں گے، چل وی ماکو، چھیڑ منڈا ہان دا تیرا، منڈا ہان دا مانی جٹ۔ مانی کہندا میں پھڑدا، میں رکھدا، میں ٹھلدا۔ دھریا دھون تے ہتھ، ڈکیاں ہوئیاں راہاں، کھولھیا ہویا پھاٹک۔ اودھر رانے شکیل شیلو دیاں بریکاں، کدے سجے کدے کھبے۔ لؤ لمی بھاج دے نال ایس سمیں پوائنٹ the کر گیا وادھا۔ فائنل میچ واسطے ویرے آ جاؤ۔ اودھر چوہدری اسامہ رؤف جٹ دی جند جان، میاں عدنان عزیز صاحب، چوہدری عمر شاہد گجر صاحب ایس سمیں اپنے یاراں متراں دے قافلے نال پجے آ۔ بھائی عامر اقبال انصاری جی، بھائی حسیب اللہ انصاری صاحب، اوہناں دا وی شکریہ۔ ایتھے بخشا، عتیق بخشا، عتیق بخشا، عتیق بخشا، 13-11 چیچا وطنی، ایہہ شاہین پاکستان، رانے علی شان دے پنڈ دا نوجوان استاد غلام مرتضیٰ پپو جٹ اٹلی دا شیر۔ جی اسامہ رؤف جی، اج جپھا ہو گیا جی کمانڈو نوں وی۔ اج فیر کمانڈو نوں وی جپھا ہو گیا جی۔ آؤ جی ٹیماں وڈیاں آؤ جی، ٹیماں آؤ، ٹیماں وڈیاں آؤ۔ ٹیماں وڈیاں آؤ۔ ایدھر دیکھ شیرا، پوائنٹ ایس سمیں ہو گیا جی ریڈر دا۔ اگلی ریڈ پاؤ گا جی ایس سمیں علی باجوہ، باجوے دا پت ایس سمیں پولے پولے پب دھردا ہویا۔ عباس باجوے دا اوہ سپر سٹار ریڈر ایس سمیں بولدا تاوا۔ علی باجوہ پنج چک والا، چل وی باجویا، چل ذرا پچھے ہٹیا۔ آ جاندا ای، کہندا مینوں ڈکیاں، میں جانا ہن گانہہ نوں۔ مڑ کے نہ ویکھاں گا کدے وی پچھانہہ نوں۔ رب سوہنا جے مہر کرے تے متھا ٹیک کے آیاں گھرے ماں نوں، متھا ٹیک کے آیا گھرے مان، ماواں دیاں اسیساں دعاواں لے کے آؤن والے کھڈاری۔ اگلی ریڈ تے منڈا آ گیا جی ایس سمیں فیر۔ منڈا ایس سمیں قادر بخش کبڈی کلب ولوں۔ چل وی اگے چار سٹاپر کھڑے آ استاد عباس باجوے دی اکیڈمی دے۔ ایہہ سامر جی ٹیماں کی کہہ رہیاں؟ ایہہ 2 منٹ تے اج توں 20 منٹاں وی نہیں سیگا۔ کجھ نہیں ہویا، کجھ نہیں ہے۔ آ جی، آ گیا جی منڈا فیر طوفان جٹ۔ طوفان جٹ دوئے پاسے آ گیا جی ریڈ پان واسطے۔ چل وی طوفان جٹ دا دھاوا۔ ٹکر، ٹکر، ٹکر۔ آ صدقے، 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 منڈا لگیا جی ایس سمیں شان گجر۔ چل وی گجرا، گجرا قائم ہو جا، شان گجر ڈکا۔ اور طوفان جٹ جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ اگلیاں ٹیماں یار وڈیاں کی چاہندیاں نیں ہن یار ساتھوں؟ وڈیاں ٹیماں آؤ یار، اساں پنج چا کہہ لو، تہانوں تے کھیڈ کے گیاں نوں وی 5 گھنٹے ہی ہو گئے نیں۔ بابا نور فقیر کبڈی کلب والے آؤ، آزاد کبڈی کلب والے تسیں وی آؤ، دوویں کلب آؤ گراؤنڈ دے وچ۔ ایدھر ایہدی کبڈی پاؤ اک یار، ایدھر، ایدھر کبڈی پا یار آن کے، ٹیم میچ ہار رہی ہے۔ او صدقے، آ ماکو، آئی، آ تجربہ اور نال ہی قابو کی اور پوائنٹ ایس سمیں ہو گیا جی جاپھی دا۔ پوائنٹ سٹوپ لے کے کھیتے کردا وادھا۔ اگلی ریڈ منڈا آ گیا، اگلی ہے۔ وڈیاں ٹیماں آؤ یار، وڈیاں ٹیماں جلد سے جلد۔ لو اودھرلے پاسے احمد سرویا ایس سمیں بولدا آیا دھاوا۔ احمد باجوہ، چار جاپھیاں دے ایس سمیں لگا جی۔ امیر چدر پھڑیا گھٹ، نال ہی ایس سمیں لگا ہویا روپڑیا تالا۔ لگدے ہوئے زور جواناں دے، بھیڑ پے گئے نیں سانھاں دے۔ کوڈی دے میدان اندر پتے لگدے نیں جاناں دے۔ احمد باجوے واسطے تاڑی مارو یار۔ یار ایہنوں وی انعام دیو، بھاویں گھر دا منڈا، انعام تے دیو نا یار، ہلا شیری آ۔ ہیں؟ تیری صداقت باجوہ جی، اوہناں دا ببر شیر آ جی۔ صداقت باجوہ صاحب، تسیں تے گھر جا کے لے لیو۔ اودھر دیکھ رہا بلا آ گیا جی۔ ایدھر بھیج دئیے۔ بلا، بلا، بلا۔ بلے دا دھاوا جی ایس سمیں۔ وڈیاں ٹیماں جد تک آؤنیاں، مینوں شک آ کہ ڈھائی کو بندے رہ جانے، جداں عوام ویٹ کر کر جا رہی۔ چل وی، ایہہ پاسے مبشر جٹ تیار آ جی۔ ٹوبے دی دھرتی نوں منڈا آیا کھیڈ رہے۔ 152 بھنڈیاں پنڈ ہے، بالکل چھوٹی جیہی عمر دا کھڈاری ایس سمیں بولدا دھاوا جناب مبشر جٹ۔ چل وی جٹا، عتیق بخشے ورگے کھڈاریاں وچوں آ لگا کنی والا۔ ایہہ دیکھیے جٹ دیاں جاڑیاں، پوائنٹ ایس سمیں مبشر جٹ جوڑدا آیا اپنے کلب دے کھاتے۔ پوائنٹ ہو گیا جی ایس سمیں 654/5 بابا نور فقیر کبڈی کلب دے کھاتے۔ تگڑے پان لئی کیتا۔ اگلیاں ٹیماں یار، ٹیماں، وڈیاں ٹیماں، ٹیماں، ٹیماں۔ عباس باجوہ صاحب۔ چل وی، چل ملی، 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 چل یارا۔ اور پوائنٹ ہو گیا جی ریڈر دا۔ کمانڈو آ گیا فیر۔ بخشیا ہن پتہ لگنا تیرا۔ کمانڈو آ گیا، ثاقب کمانڈو۔ پوائنٹ کمانڈو دا جی۔ ٹیماں آؤ جی، وڈیاں ٹیماں آؤ۔ ایدھر میرے جناب، میرے اج دے کبڈی کپ دے مین آرگنائزر، جنہاں دا وڈا اچا سچا نام چودھری وحید عالم سرویا، یاری پاندے وڈیاں پلیئراں دے نال، ہر پلیئر عزت کردا ہے۔ چودھری وحید عالم سرویا صاحب، آل آف دبئی، چودھری صداقت باجوہ، استاد عباس باجوہ، غلام عباس باجوہ جی، نال نال میں شکریہ ادا کراں گا چودھری شرافت باجوہ صاحب، جناب قدیر عالم سرویا صاحب، شبیر عالم سرویا صاحب، جہانگیر عالم سرویا صاحب، بابا نواز لمبردار سرویا صاحب، جناب چودھری وقاص باجوہ، جناب چودھری باجوہ، اسامہ رؤف جٹ، تے اسامہ رؤف جٹ صاحب، جناب چودھری جاوید باجوہ صاحب، چودھری ارشاد باجوہ آف گجرات، چودھری امانت علی باجوہ صاحب، جناب چودھری اظہار سرویا صاحب، نوید لکڑ صاحب، انوار لک صاحب، جناب بہت شکریہ، عثمان سرویا، بہت شکریہ۔ فائنل دے لئی ٹیماں آ جاؤ بھاجی۔ بھاجی، ویسے جنی واری سانوں آکھیا نا، اینی واری اوہناں نوں آکھیا ہوندا تے شہر آ جانا سی۔ آ گئی؟ ایہہ عمر گھوڑا کلا ہی لگ رہیا تے اگے وی ایتھے بھجدا پھردا۔ لو، انتظار دیاں گھڑیاں ختم۔ بابا نور فقیر کبڈی کلب 654/5، چودھری وحید عالم سرویا صاحب، چودھری احمد دا جٹ جی، چودھری صاحب مارو جٹ صاحب، چودھری اکرام سیال، چودھری نعیم گجر صاحب مسقط والے، اوہناں دی ٹیم آ گئی۔ وچ میدان دے آفاق باجوہ، اسرار چھارا، کاشی گل، اوہدے نال نال آ گیا سمے عمر گھوڑا، اور اوہ توں پچھے پچھے آ گیا سمے سردار عبداللہ ڈوگر۔ لؤ دوجی ٹیم وی آ گئی ایس سمے، آزاد کبڈی کلب 409، چودھری ماہد ریاض کالو صاحب، استاد فرخی گھوڑا، بھائی خرم شہزاد، سہیل چوہان جی، اوہناں دی ٹیم۔ لؤ جی، دوہے ٹیماں نوٹ کرنگیاں، دوویں ٹیماں دھیان نال سن لو۔ ہر ٹیم نوں دو دو ریویو دتے جانے آ، ہر ٹیم نوں دو دو ریویو دتے جانے۔ اوس توں بعد ریفری ڈیسیژن ہوؤگا، اوس توں بعد جیہڑا ریفری نے فیصلہ دینا، اوہی منن یوگ ہوؤگا۔ ہاں جی، جیہڑیاں دوویں ٹیماں دا ہن میچ ہویا، ایہہ دوویں ٹیماں باہرلے پاسے بہن گیاں، کوئی وی کھڈاری گراؤنڈ دے اندر نہ بہوے۔ ایہہ بینتی آ، ہر ٹیم دا اک اک کوچ ہی گراؤنڈ چ رہوگا، باقی سارے بندے باہرلے پاسے آ جاؤ۔ نبیل مدیشہ، منصور جٹ 407 اور کھنوڑا۔ دس جائیے کہ کوئی پلیئر ریفری نال گل نہیں کر سکدا۔ اگر اعتراض اے کسے پوائنٹ the, committee نال گل کرے، ریویو چیک کرے یا فیصلہ کمیٹی کرے گی۔ ریفری نال بدتمیزی یا کوئی وی اکھڑ کے گل کرن دی کوئی ضرورت ہے نہیں کسے وی پلیئر نوں، چاہے پنج چک دا، چاہے آزاد کبڈی کلب نو چک دا۔ ٹیماں دے کوچاں اگے، کھڈاریاں اگے، کپتاناں اگے بینتی ہے کہ آپاں ریفریاں دا وی ستکار کریے، کیونکہ ریفری کہندے اگر ریڑھ دی ہڈی دا کردار ادا کردے نیں۔ جیہڑے ریفری تسیں ویکھ رہے ہو، ایہہ اوہی ریفری جیہڑے نیشنل وچ وی تسیں ویکھے نیں۔ سو وڈا مان آ سانوں ایہناں بھراواں دے اتے وی۔ جناب چودھری عبدالستار ماہو صاحب گوجرے توں، میرے شہر توں، چودھری عبدالستار ماہو صاحب گل جناب ست بسم اللہ۔ ارشاد باجوہ صاحب اپنے شہر دے وچ ٹکر رہے آ۔ چودھری عبدالستار ماہو صاحب۔ ایہہ تہانوں ٹکردا اے، تسیں ایہدے نال لڑائی بعد چ کریو، تسیں ایہدے نال لڑائی بعد چ کر۔ کتھے اے ٹکر؟ اوہنوں گراؤنڈ دے وچ لیاؤ، کتھے اے؟ ماہو صاحب، ایہہ لکیاں کم کدی، ایداں کم نہیں چلدے ہوندے۔ لؤ جی، کناں کناں نوں انتظار آ بئی فائنل میچ شروع کروایا جاوے۔ اک واری تاڑیاں مار دیو زوردار۔ اور حافظ شہزاد رجانہ، مطلوب وینس صاحب، جناب گڈی تھوڑی جیہی ریڑھ کے رکھنی آ آپاں ہن۔ ٹوبہ کبڈی فیڈریشن زندہ باد، چودھری مطلوب وینس صاحب، حافظ شہزاد صاحب، حافظ شہزاد صاحب، کہ ددھ پیتا انکھی ماواں دا، ددھ پیتا انکھی ماواں دا، کدے نہیں غداری کیتی، بھاویں اوکھ ہووے، بھاویں سکھ ہووے، ہر تھاں جینداری کیتی، کدے گھاٹے وادھے سوچے نہیں، گل جو اک واری کیتی، رہے پگ سلامت پارس جی، نہیں دھون پیاری کیتی۔ حافظ نے ہمیشہ اپنی پگ پیاری رکھی اے۔ دھوناں کٹائیاں جاندیاں ہوندیاں، پگاں نہیں لوہائیاں جاندیاں ہوندیاں۔ حافظ جی لاویو، میچ شروع کراؤ جی بھائی، میچ شروع کراؤ، میچ شروع کراؤ، ہیلو، میچ شروع کراؤ جلد سے جلد۔ ریفریاں نوں بینتی اے بھا جی، مارو وسل، کریے شروعات۔ جی، تسیں اس وقت ساڈے نال دیکھ رہے ہو انٹرنیشنل پلیئر جیہڑے اسیں ساؤتھ افریقہ توں بلایا اے، بہت ہی تگڑا۔ بھائی جان، کیہدے نال کوڈی کھیڈنی، دسو ذرا۔ بھولا جٹ نے۔ مولا جٹ کتھے جی؟ بھولا۔ تھا ہی پتا۔ لؤ جی بھولا جٹ جی، تہانوں اوپن چیلنج آ، کتھے، ایتھے ہی کھیڈنی یا فیر کتے؟ راتیں للکر مار ذرا، للکر۔ کہندا جتھے دل ای سنگ پھسا لئیں، ہیں؟ جٹ کلا ہی سو ورگا۔ ایہدا للکرا وی انج دا ای اے۔ اوئے وٹے تاں نہ مارو۔ ٹھیک اے، ٹھیک اے، میچ شروع کراؤ جی۔ عبدالستار ماہو صاحب گوجرے والے ویلکم، گوجرے والے ویلکم تہاڈا۔ عبدالستار ماہو صاحب، میرے ولوں، ارشاد باجوہ صاحب ولوں تہاڈا ڈھیراں ڈھیراں سواگت اے۔ کہندا تسیں آئے تاں میلے سج گئے نیں، تسیں آئے تاں، ایہہ نیانے ہتھ کر لو، کہ تسیں آئے تاں میلے سج گئے نیں، ساڈے نین پیاسے رج گئے نیں، تاں جو دل پیا بھنگڑے پاؤندا اے، اج ڈھول خوشی دے وج گئے نیں، تسیں آئے تاں میلے سج گئے نیں۔ جی، اس وقت جناب ہن جیہڑا فائنل میچ ہون لگا اے۔ حسنین جلالی آٹوز 31 چک والے ساڈے بھائی ساڈے گراؤنڈ چ پہنچے نیں۔ موسٹ welcome, خوش آمدید، بڑی مہربانی، انتہائی شکریہ حسنین جلالی صاحب۔ بھا جی، ہن گراؤنڈ آپاں خالی کر دئیے۔ فائنل میچ، فائنل ٹکر۔ ایدھر ساڈے بھائی اسامہ جٹ صاحب دے ویر، اوہ وی کمالیے والے، ساڈے درمیان تشریف فرما نیں۔ اک منٹ جی، اک منٹ۔ سارے بھرا آپاں اج اکٹھے تے ہوئے آں، ایہہ راج ہیرا صاحب، آپاں اکٹھے تے اج ہوئے آں۔ میری ریکویسٹ آ سارے بھراواں اگے، ایہہ ریفری گل سنیو یار اک منٹ، کہ جنہاں نوں اج چیتے کیتا جا رہیا، لیاقت باجوہ مرحوم، پنجاب پولیس وڈے کھیڈ کبڈی دے مل ہوئے نیں، استاد عبداللطیف عرف ٹیڈی، پہلوان پاکستان ریلوے، شہزاد ارائیں، طارق فوجی مرحوم، شکیل جٹ، جنے بھرا کبڈی والے ساتھوں وکھ ہوئے نیں، آپاں اوہناں لئی دعا کراواں گے، فیر فائنل میچ شروع کرائیے۔ اک واری اوہناں نوں دعا، جنے ہتھ اج چکے جان گے، اونی چنگی ہوئے گی۔ اج اکٹھے ہوئے آں، کوئی کم کر لئیے۔ اک واری سارے بھرا بسم اللہ پڑھ کے دعا کرو ایہناں لئی۔ اللہم صل علی محمد وعلی آلہ۔ راشد پائلٹ، جبار تے شاہد۔ آمین ثم آمین۔ کوئی بن گیا رونق پکھیاں دی، کوئی چھوڑ کے شیش محل چلیا، کوئی نخریاں ناس تے ریت گرم کوئی تھل چلیا، کوئی بھل گیا مقصد آون دا، کوئی کر کے مقصد حل چلیا۔ غلام فرید تے ہر کوئی مسافر اے، کوئی اج چلیا، کوئی کل چلیا۔ ساڈے راشد پائلٹ صاحب، شاہد جٹ، وارث جٹ، ساڈے سابقہ کبڈی کھلاڑی، ساڈے سٹیج دی زینت، بڑی مہربانی، بہت شکریہ، موسٹ welcome. اور محمد شہزاد صاحب، سب انسپکٹر، اوہ وی ساتھوں وکھ ہوئے نیں۔ اللہ پاک اوہناں دی روح نوں وی جنتاں دے گھر عطا کرے۔ سو جنے وی ساتھوں وکھ ہوئے نیں، اور گانہہ دا بھلا کرے۔ اور ساڈے بھائی جناب چوہدری وحید عالم سرویا جٹ آف دبئی والے، چیف آرگنائزر، ہر سال دی طرح ایسے سال وی اچھا پروگرام، اور نال نال چوہدری قدیر سرویا جیہڑے ہر سال انعاماں دا بھرپور حوصلہ افزائی کردے نیں ہر پلیئر they نال، ہر اناؤنسر دے نال۔ میں سلام پیش کراں گا چوہدری قدیر صاحب، تہاڈی عظمت نوں، ویل ڈن، زندہ باد۔ کہ چنگی نسل دے بیلی مر تاں سکدن، پر نسل پنا نہیں سکدے۔ جے ڈلھے سنگت دی بیڑی بد نسلے، کدی پار ٹپا نہیں سکدے۔ تے نالے سچ دے پڑ وچ حسرت کوڑے، سینہ تان کے آ نہیں سکدے۔ سرویا صاحب، لکھاں گدڑ چا شیر دی کھل پاون، پر شیر سدا نہیں سکدے۔ ایہہ تہاڈا ہی حوصلہ ہے، تہاڈا ہی جذبہ ہے کہ تسی بانہہ کڈھ کے پلیئراں دی خدمت کردے ہو، ایہناں دے نال مان سمان دے نال پیار کردے ہو۔ اللہ پاک ہمیشہ سلامت رکھے۔ اور چوہدری اسامہ رؤف جٹ، ساڈا بھائی چوہدری اسامہ، چوہدری اسد رؤف جٹ، چوہدری اسامہ رؤف جٹ، چوہدری عبدالرؤف جٹ مرحوم، اوہدے پتر اج جناب اوہدی جگہ تے ڈیوٹی سر انجام دے رہے نیں۔ لو جی، دوویں ٹیماں بالکل تیار بر تیار۔ پنڈ والے وی باہر آ جاؤ بھا جی، ایہہ چٹ کبڈی اے، سارے بندے گراؤنڈ خالی کر دیو، اک منٹ کوڈی روک دیو۔ جب تک بندے باہر نہیں آن گے، بھائی افاق جی، موسم خراب ہو رہیا بھائی جان، بندے سارے ہی باہر آ جاؤ۔ چٹ کبڈی اے، بندے سارے باہر۔ میچ شروع کراؤ جی، میچ شروع۔ نا جٹ آ گیا جی پہلی ریڈ دے اتے۔ فائنل میچ دی پہلی ریڈ تے بولدا دھاوا۔ فانا جٹ ایس ویلے کہ پہلی کوڈی پاوے منڈا، رب دا ناں دھیا کے، ہکاں تان کے کھڑے نیں جاپھی، دو والیاں نوں لشکا کے۔ آہ دیکھ جیہڑا پہلی ہی ریڈ دے منڈے نے، دیکھ جیہڑا لگ منڈے دی اور پوائنٹ ایس ویلے ہو گیا جی جناب آفاق باجوہ۔ او تہاڈے پنڈ دا منڈا آفاق باجوہ۔ او تاڑی دا مار دیو، پہلا جپھا۔ آئے ہائے ہائے، آ گیا ایدھر کبڈی پاؤن واسطے فیر دوبارہ نوجوان سردار عبداللہ ڈوگر، گل چنوں والے دی۔ اوہ سامنے کہندے ایس ویلے ڈوگر دی کوڈی پیندی اے، اکرم ڈوگر دا۔ آہ کہندے ایس ویلے ببر شیر پتر کبڈی پا رہیا، ذوالقرنین ڈوگر دا ویر، اودھر منصور ڈوگر۔ اوہ دھکا مار کے باہرلے پاسے پیر لگا، نمبر ہو گیا جی ایس ویلے جاپھی دے کھاتے، اک اک پوائنٹ برابر۔ اودھروں آفاق نے جپھا کیتا، اودھر منصور جٹ نے شریکاں والی بھاجی برابر موڑ دتی آ۔ کبڈی پاؤن دے لئی آ گیا ایس ویلے چاچے غفور جٹ دی اکھ دا تارا، اوہ رہندی آ کینیڈا، جیہنوں جان توں ہے پیارا۔ دانا جٹ، حافظ فریاد عطاری دا ایس ویلے شیر۔ اودھر بھا جی واہ رندھاوا صاحب اشارہ کردے آ، اک ٹچ ڈبل نمبر ایس ویلے سٹاپر دے کھاتے نمبر ہو گیا۔ ہاں جی، ڈبل ٹچ پوائنٹ ہو گیا جی ایس ویلے جناب جعفراں دے کھاتے۔ سو بلا لئیے۔ ہاں جی، میچ کنٹینیو کرو جی۔ کبڈی کنٹینیو۔ چوہدری عبدالستار موہی صاحب، 1000 روپیہ انعام میرے لئی۔ حوصلہ افزائی، شکریہ چوہدری عبدالستار موہی صاحب گوجرے توں۔ جناب ارشاد باجوہ صاحب ولوں میرے ولوں ڈھیر ڈھیر سواگت ہے۔ فیر قدیر عالم فراز صاحب، چوہدری ارشاد باجوہ صاحب، چوہدری عارف باجوہ، چوہدری طارق باجوہ۔ سو سارے باجوہ پریوار، سرویا پریوار دا بہت بہت شکریہ۔ اج دا ایہہ فائنل میچ بابا نور فقیر کبڈی کپ سب وکھو وکھ ساڈے پیجاں دے راہیں دنیا بھر وچ آ گیا نوجوان طلحہ جٹ چشتیاں والا جی۔ اک ریویو ہو گیا جناب۔ آ گیا ادھر کبڈی پاؤن واسطے طلحہ، آصف بوبک دا شاگرد۔ آ دیکھ سینے تے ٹچ ماریا، بندیشے نے کہیا بالکل ٹچ ہویا مینوں۔ نمبر 664 والا 5۔ ٹرافی والے آؤ جی۔ ایہہ نال ہی آپاں اج دا فائنل میچ کھیڈیا جا رہیا ہے۔ اج خانہ جٹ، چل وی جٹا، چک دے پھٹا، خانہ جٹ، کدے سکڑاں تے بولدی جوانی جٹ دی، ایویں تے نہیں دنیا دیوانی جٹ دی۔ لگے اسرار شارا، گھوڑیا یار ہوری لگ گئے آ۔ شاریا چک دتا ای گھڑے توں کولا، اوہ چک لئی آ کھچ، پر دوجے پاسے وی اوہ جٹ آ جیہدے چرچے آ۔ اور پوائنٹ دیکھدے آ ایہہ لکھاں the point, final match ٹکر ہے بابا نور فقیر کبڈی کپ دا۔ آ اشارہ کیتا پوائنٹ دا وادھا اسرار شارے نے اپنے ادھر آ بھئی سٹیج تے شاریا، ادھر چوہدری کبیر صاحب یاد کر رہے آ تینوں۔ اوہ سٹیج تے بیٹھے ہوئے، ادھر ساڈے بھائی آصف موچی، آصف ماچھی صاحب، اوہ وی ساڈے درمیان موجود نیں۔ بڑی مہربانی ماچھی صاحب، موسٹ welcome, خوش آمدید۔ ادھر آ بھئی چوہدری کبیر صاحب، آئے ہائے، 5000 روپیہ ڈیزرٹ کلر، بہت شکریہ۔ آ ویکھ فیر ادھر کاشی، ایتھے جی آ سوہنیا حمزہ انصاری چنو والیا اور نال میرے علی باجوہ صاحب، انشاءاللہ چوہدری قدیر صاحب، تناں کمنٹیٹراں واسطے 2-2 ہزار روپیہ۔ او منایا جی اج۔ او چوہدری قدیر صاحب، راضی آں تہاڈے تے۔ آیا کبڈی پاؤن واسطے عمران دانا جٹ، چوہدری وحید عالم سرویا جٹ، چوہدری قدیر سرویا۔ آ ویکھ فیر آفاق باجوہ، باجوہ، باجوہ۔ ادھر دانا جٹ تے آفاق باجوہ، سنگھ پھس گئے کڑیاں دے، بیبا بہہ جا گوڈی لا کے۔ نمبر ریڈر the, number Imran دانے جٹ دا۔ کبڈی پائے گا سردار عبداللہ ڈوگر۔ چل وی سوہنیا۔ ہاں جی، سردار عبداللہ ڈوگر، نتھیاں والے ڈوگر دا شاگرد، سردار ذوالقرنین ڈوگر ڈسکوٹ والے دا بھائی وی آ، شاگرد وی آ۔ شانہ ڈوگر پکا کینیڈا والا، اوہدا بھائی ایس ویلے سردار عبداللہ ڈوگر چھیڑ لیا بھائی۔ ایس ویلے لگا جی، ایس ویلے سردار عبداللہ ڈوگر جوڑدا آ اپنے کلب دے کھاتے۔ اگلی ریڈ تے آ گیا جی ایس ویلے، کیہڑا منڈا بولو؟ ارسانا ماہد کالو، یو کے والا پروموٹر، پونڈاں والا پروموٹر ساڈا، سجناں توں سر نوں بھرن والا، ویراں توں جان بھرن والا، ماہد کالو یو کے والا، اوہدا ریڈر بولدا تاں ایس ویلے آفاق باجوہ، اوہ لگ گیا باجوے دا سان پت، پر مبشر آہندا ای پوائنٹ ایس ویلے سفر فریاض کالو دے کلب دے کھاتے کیتا پوائنٹ دا۔ اگلی کبڈی ایس ویلے۔ اگلی ریڈ پاؤن دے لئی ایس ویلے طلحہ جٹ، 122 برادر چشتیاں، ضلع بہاول نگر، بولدا ہویا دھاوا، گدگر چوہدری شاکی، ویلنیاں ورگے پٹ۔ اگے آزاد کبڈی کلب چوہدری ماہد ریاض کالو دی اکیڈمی دے چار ہیرے، نبیل بندیشہ آ لگا ایس ویلے ودھ کے منصور جٹ، پر طلحہ جٹ عین کہندے چوہدری قدیر عالم سروئے دی ٹیم دے کھاتے اک تگڑے نمبر دا کر گیا وادھا۔ طلحہ، طلحہ ادھر آ میرا ویر، توں کتھے آیا پھردا؟ اج ادھر تینوں پتہ لگے توں پنج چک دی دھرتی توں آیا۔ چوہدری قدیر صاحب، ایہہ منڈا جناب چشتیاں توں بارڈر دے ایریے تے تہاڈے پنڈ پہنچیا ہے۔ چوہدری قدیر صاحب ولوں منڈے دی حوصلہ افزائی۔ آ گیا کبڈی پاؤن واسطے عدنان دانا جٹ۔ آ حاجی عبدالغفور ہے، چوہدری ماہد کالو دا ببر شیر۔ آ ویکھ فیر ادھر اسرار شارا۔ ایہہ چوہدری قدیر صاحب ولوں 1000 روپے منڈے دی حوصلہ افزائی، ویل ڈن، زندہ باد۔ ہاں جی، برابر۔ اور بہت کال پونڈا پروموٹر چوہدری فقیر حسین صاحب لائیو چس لے رہے ہیں کبڈی کپ دی۔ بہت بہت شکریہ۔ آ گئے دوئے پاسے ایس سمیں کاشی گل، مطلب غلام عباس بٹ the شاگرد ایس سمیں بولدا، گل پریوار دا کھڈاری ایس سمیں کاشی گل۔ اوہ لگا ای نبیل بدیشا، کاشی گل۔ او صدقے، صدقے، صدقے۔ دیکھ سانھاں دے پٹاکے، سانھاں نال سانھاں دے بھیڑ، پہاڑاں نال پہاڑ کہہ رہیا اے۔ نبیل بدیشا، کاشی گل، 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 گل۔ اور پوائنٹ بدیشے دا، پوائنٹ ایس سمیں نبیل بدیشے دا جی۔ ٹائم is over. Point S سمیں ہو گیا جی 409 آزاد کبڈی کلب دے کھاتے۔ نہیں، نہیں، نہیں۔ بس، بس، بس۔ نبیل، نبیل نہیں پت، نہیں۔ چلو جی، پچھے چلو جی۔ Hello, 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 please cool down, cool down, cool down. Punjab police, help me. Kashi نہیں ویر، کاشی، نبیل۔ او کاشی، چلو یار، پچھے چلو۔ آصف کاشی، اوہدا بھتیجا مراد علی ٹائیگر، آؤن والے وقت دا سپر سٹار ہیرو، انشاءاللہ ایہناں گراؤنڈاں the hero. دیکھو جی، امپائر دا فیصلہ حتمی ہونا اے۔ بھائی نبیل، بھائی کاشی، کاشی بھائی۔ نہ بھئی نہ، ایہناں نوں جپھیاں پوا دیو یار، ایہناں دیاں جپھیاں پوا دیو۔ دوواں سجناں چ تھوڑی بہتی وگڑی، تیجا جھٹ آن کے کوئی موقع لبھ دے۔ اوہ جیہدی جیہدی لگی آ وی جاگدے رہیو، راتاں نوں گواچے کتھے یار لبھدے۔ جیہدی جیہدی لگی آ وی جاگدے رہیو، او راتاں نوں گواچے کتھے یار لبھدے۔ چوہدری قدیر عالم سرویا صاحب، چوہدری جہانگیر پٹواری جی، چوہدری احمد رضا جٹ صاحب، چوہدری شفقت علی باجوہ جی، اور یار ہے کہندے یاراں دا چوہدری وحید عالم سرویا کہ کھیڈن جدوں کبڈی نوں زور لگدا پٹاں دا، کبڈی دے وچ سکہ چلدا پنج چک والے جٹاں دا۔ او کبڈی دے وچ سکہ چلدا، او کہندے پنج چک والے جٹاں دا۔ جتھے چلے نہ روپیہ بلیے، اوتھے متراں دا ناں چلدا۔ جناب وحید عالم صاحب، نام ہی کافی اے۔ میری بس باجوہ صاحب، میچ شروع کراؤ۔ باجوہ صاحب، میچ شروع کراؤ۔ حافظ شہزاد صاحب، کہ پہلاں گل ہور سی، ہن گل ہور اے۔ کہ پہلاں گل ہور سی، ہن گل ہور اے۔ اوہناں دا کلا ٹائم چلیا، ساڈا چلنا دور اے۔ اوہناں دا کلا ٹائم چلیا تاں ساڈا چلنا دور اے۔ چل وی، دوئے پاسے کبڈی شروع کراؤ جی۔ کبڈی کیہڑا پاؤ گا جی؟ منڈا 409 پاٹ کبڈی کلب، ریاض کالوں دا شیر، تگڑے گرو دا تگڑا چیلا، پب دھردا دھرتی ماں دے اتے۔ عبدالرحمن آ گیا جی مہد کالوں دا کھڈاری۔ لے وی منصور گڑھ، تیرے جپھیاں دے لگ گئے پیسے۔ مہد کالوں یو کے آ، غلام شبیر شیری، تیرے جپھیاں دے لگ گئے پیسے۔ مہد کالوں یو کے، ہار جپھا پونڈاں دا ہی ہوؤ گا۔ عبدالرحمن پوائنٹ دا وادھا کردا ہویا ایس سمیں 409 آزاد کبڈی کلب دے کھاتے۔ مہد کالوں یو کے، 5000 روپیہ میرے لئی حوصلہ افزائی، حوصلہ افزائی، شکریہ۔ مہد کالوں یو کے 409 والا ساڈا چھوٹا پروموٹر، 5000 روپیہ میرے لئی حوصلہ افزائی دا بہت بہت شکریہ۔ کبڈی دا آ گیا سردار عبداللہ ڈوگر، ڈچکوٹیا ڈوگر، ڈچکوٹ دی دھرتی دا ہے۔ ایدھر چوہدری وقاص باجوہ صاحب ساڈے بھائی پورا گراؤنڈ نوں اپنی اکھ دے نال سروے کر رہے نیں۔ چوہدری وقاص باجوہ صاحب، ایدھر وارہ کرے گا نوجوان عرفان بھانا شورکوٹیا جی۔ ہاں جی، لو جی، آ گیا جی۔ مزمل سندھو دے تن جپھے، وقاص باجوے ولوں 3000 روپیہ۔ آہ ویکھ فیر اسرار شارا، آہ دیکھ فیر کہندے جھوٹ پایا منڈے نے، بالکل ڈھاہن والی گل کیتی اے کہ جان بچا کے نٹھنا بڑا اوکھا، نال ڈاڈھیاں جدوں میل پے جے، کیویں بلے نہ کی مجال اس دی، جس لکڑ تے مٹی دا تیل پے جے، جس لکڑ تے مٹی دا تیل پے جے۔ ایہہ اسرار شارا، ایتھے ایہہ بنی اے گل، ایہہ بنی اے گل سوہنیا۔ واٹر بریک جی، واٹر بریک۔ جناب چوہدری شرافت باجوہ صاحب، محبتاں پریتاں۔ لے جی، 6 پوائنٹ آزاد کبڈی کلب 409 اور 664.5 بابا نور فقیر کبڈی کلب، پوائنٹ 9۔ تاڑی مارو جی، 6-9، 3 پوائنٹ ہیگے اتے نیں، کجھ وی ہو سکدا اے۔ 6-9 کلب، 6 آزاد کبڈی کلب، 9 پوائنٹ اے جی ایس سمیں بابا نور فقیر کبڈی کلب۔ سارے متراں دا بہت شکریہ۔ سرویا بردرز، باجوہ بردرز، تنے متراں نے اج مونڈھے نال مونڈھا لایا کبڈی کپ کراؤن دے وچ۔ متراں دا سب دا بہت شکریہ۔ کہندا محنت کریے، کریے تاں چرچے نئیں ہوندے، بدمعاشیاں کریے تاں پرچے نئیں ہوندے، جے کپ کرائیے تاں خرچے نئیں ہوندے۔ ایہہ لمے چوڑے خرچیاں والی کھیڈ اے، ایہہ ہن اوہ کھیڈ ہی نئیں رہی ہیگی۔ حافظ جی آدی جدوں ایہہ کنوں کھا کے، لسی پی کے منڈے کبڈی کھیڈ جاندے سیگے۔ ہن تاں گھروں چلدے تے میٹر چلاؤندے آ۔ جی، چوہدری وقاص باجوہ صاحب، بھائی وقاص باجوہ صاحب کتھے نیں، کتھے ٹر گئے نیں؟ جی، وقاص باجوہ صاحب اعلان کرا رہے نیں کہ مزمل سندھو دے تن جپھے، 3000 روپیہ، بڑی مہربانی۔ اور وقاص باجوہ صاحب، بہت شکریہ، تسی اس گراؤنڈ دے وچ موجود ہو۔ اوہناں ولوں اک ہور اعلان دی توقع ہے سانوں۔ جی، وارا شروع کرو جی، وارا شروع کر دیو جی، مہربانی۔ ایدھر اخلاق باجوے دے زور لگ رہے آ، کتے ساڈے ساما رو بھرا دیاں محبتاں سانوں چیتے رہنیاں پورا سال۔ اوہ دیکھ جیہڑا چشتیاں والا جٹ، جٹ جیویں مربے دی سیر کرن جاندا، اوویں ایہہ جٹ ریڈاں پاؤندا۔ صدقے جٹا، تیریاں اونڑیاں توں صدقے۔ پر طلحہ چشتیاں والا جڑدا آیا اپنے خواجہ بھائی، طلحہ جٹ جی، چوہدری کبیر صاحب، اوہناں نے اعلان کرایا سرار شاریاں دے وی دو جپھیاں تے 2000 روپیہ۔ ایہہ چوہدری کبیر صاحب نے آکھیا، طلحہ جٹ جنیاں کوڈیاں پاویں، توں پترا سٹیج تے آنا، تینوں کہنا نہ پوے۔ ایہہ چوہدری کبیر صاحب پوری محبت کر رہے نیں تیرے نال۔ بڑی مہربانی۔ آ ویکھ فیر ایدھر آفاق باجوہ، چوہدری وقاص باجوہ صاحب، ایدھر ویکھ کے، آہ کبڈی ویکھ کے، کہاں جا رہی ہو؟ کہ دیکھ پت جٹ دا جپھے تے کھلوتا ای، شیر دا ای پتر تاں شیر دا ای پوتا ای۔ وڈے وڈے سائیں دے کولوں ڈردے، جنہوں ایہنے پھڑیا رج دھوتا ای۔ باجوے آ جا، آ باجوے آ جا۔ پھڑیا دھوتا ای۔ ایدھر باجوے ولوں، سرویا ولوں پیار، آفاق باجوے لئی۔ تسی قدیر سرویا صاحب، آپ ایدھروں پھڑ ذرا۔ چوہدری جہانگیر سرویا صاحب، انتہائی شکریہ۔ چوہدری قدیر صاحب آئے ہیں، کیا بات ہے جی۔ چوہدری قدیر صاحب، بڑی مہربانی۔ امانت باجوہ صاحب، بہت شکریہ۔ آ ویکھ فیر ایدھر کبڈی تے، بلے بلے کاشی گل، آ تیرے صدقے۔ نمبر کاشی گل دے کھاتے، نمبر ریڈر دا چوہدری ماہد کالو، یونائیٹڈ کنگڈم آف UK۔ بڑی مہربانی، بہت شکریہ چوہدری ماہد کالو صاحب، ٹیم دے نال فل محبت پیار۔ اگلی کبڈی فیر پاؤن واسطے فرخ ریاض فرخی دی ٹیم ولوں ودھیا نوجوان، ماری پٹ تے تھاپی۔ اک کنی تے مزمل سندھو، چوہدری اسامہ رؤف جٹ، میرا بھائی چوہدری اسامہ رؤف جٹ۔ انشاءاللہ کچھ ہی دیر بعد چوہدری خوشی جٹ صاحب بندے پئے میرے سٹیج دی زینت۔ ہاں جی، میاں زہیب پوائنٹ ایس ویلے۔ کنا جی پوائنٹ؟ کوئی بہادر دا واسا پوائنٹ۔ ریڈر دا میاں زہیب پوائنٹ the وادھا کیتا۔ اگلی ریڈ تے منڈا ایس ویلے آ گیا جی۔ چل وی چل۔ جناب 600 جھوٹ منڈا پا جا عباس باجوے دے کلب ولوں بولدا تاں ایس ویلے۔ سامنے چار سٹاپر کھڑے آ۔ اک کنی کھڑا جی منصور جٹ، اوہ لگے جٹ۔ انٹر تحصیل کبڈی چیمپئن شپ 2026 the best stopper declare ہونا کھڈاری ہے جی ایہہ۔ اور پوائنٹ ایس ویلے ریڈر دے کھاتے، پوائنٹ ہو گیا جی بھاوی دا۔ اگلی ریڈ تے آ گیا جی عبدالرحمان نؤ والا۔ آ گیا ایس ویلے مان بجلی، چوہدری شفقت علی باجوہ صاحب، اوہناں دا بہت بہت شکریہ۔ دوبارہ فیر ساڈے واسطے مان سیوا۔ کئی سانوں ویکھ کے ہسدے، کئی بیراں وانگوں کردے آ۔ ایدھرلے پاسے ریڈ ذرا آفاق باجوہ، پر کرائی آ ڈاڈ۔ اور نمبر ہو گیا ایس ویلے چوہدری ماہد ریاض کالوں دی ٹیم دے کھاتے۔ وڈا پروموٹر آ علی بھرا، جیہڑا ہن کبڈی کپ کراؤنا نا چوہدری ماہد ریاض کالو ہوناں نے، آہ سال وی اتہاس ہی رچے جانے آ۔ ہر سال کجھ نہ کجھ وکھرا کردے آ۔ آہ سال ڈالراں دے وچ، پاؤنڈاں دے وچ انشاءاللہ جیہڑے پرائز رکھے جان گے۔ لو عبداللہ ڈوگر، فائنل میچ چلدا، دوواں ٹیماں دا دل دھک جو دھک جو کردا۔ نبیل بندیشہ لگا، پر نمبر ہو گیا سرے اکرم ڈوگر دے شیر دا، نمبر ہو گیا ریڈر دے کھاتے۔ کبڈی پاؤن واسطے آ گیا سرے علی وچ میدان دے۔ اگے چوہدری وحید عالم سروئے دی ٹیم دے چار شیراں وچوں اسرار شارا، اسرار شارا عمر گھوڑے دا یار ایس ویلے لگا، پر نمبر ہو گیا ریاض نے بھاوی دے کھاتے، نمبر ہو گیا ریڈر دا۔ اگلی کبڈی تے آ گیا جی طلحہ جٹ۔ لشکدے نیں پنڈے، پین پٹاں وچ گھگیاں، سانھاں دے شریراں وچ طاقتاں نیں گجھیاں۔ جی، چوہدری کبیر عالم سرویا صاحب، آہ تہاڈا فیورٹ کھڈاری آ طلحہ جٹ، دے گیرا جٹ۔ ایس ویلے جٹا، جٹا ایدھر، جٹا ایدھرلے پاسے آ۔ چوہدری کبیر عالم سرویا صاحب، اوہناں ولوں طلحہ جٹ چشتیاں والے دا فیر ایس ویلے سنمان کیتا جاؤگا۔ اور چودھری خوشی محمد جٹ صاحب۔ انتظار دیاں گھڑیاں ختم ہون جا رہیاں جی۔ ساڈے سیاسی سماجی شخصیت، امیدوار صوبائی اسمبلی جناب چودھری خوشی محمد جٹ صاحب۔ لؤ سامنے پیندی ریڈ فائق باجوہ۔ جی، میرے اج دے مہمان معظم بندے تے میرے میدان دی زینت، اوہ آئے، کسے وی تعریف دے محتاج نہیں، جناب چودھری خوشی جٹ صاحب، انشاءاللہ، انشاءاللہ ایم پی اے، میرے میدان دی بندے تے زینت۔ انتہائی شکریہ، بڑی مہربانی چودھری خوشی جٹ۔ ہائے، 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 ہائے۔ اج دے میرے مہمان معظم جناب چودھری خوشی جٹ۔ Welcome, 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 welcome. اوہ آیا ساڈا ببر شیر پروہنا، چودھری خوشی جٹ صاحب، فخر پاکستان، فخر ایشیا۔ ہائے، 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 انٹرنیشنل بزنس مین۔ بڑی مہربانی چودھری اسامہ رؤف صاحب۔ ہاں جی، بسم اللہ جی، بسم اللہ۔ ہر اک بھلائی شے دے کماں وچ ودھ کے حصہ پاؤنا اور یاراں نال کھڑا ہونا۔ چودھری خوشی محمد جٹ صاحب، تہاڈے پیار ستکار دا بہت بہت شکریہ۔ میرے گراؤنڈ دی زینت اور اس علاقے دے ہر پڑیا، ہر گراؤنڈ دے وچ پجنا۔ ایدھر باجوہ اخیر کری جا رہیا تے باجوہ ایتھے آیا۔ آفاق باجوہ اک ہور پوائنٹ the وادھا کیتا اپنے کلب دے کھاتے۔ اور ایدھر چودھری خوشی محمد جٹ صاحب۔ بس جی بس، سٹیج کلیئر کراؤ جی، سٹیج کلیئر کراؤ۔ ایہہ میچ تھوڑا رہ گیا، میچ ہی ویکھن دیو نا مہماناں نوں، ہن میچ ہی ویکھن دیو۔ اودھر دیکھیو، کبڈی تے آ گیا جی منڈا اس سمیں فیر برابر 664.5 بابا نور فقیر کبڈی کلب اور لگا جی وشال ہونی لگے، منڈا نبیل بدیشا لگا جی۔ اور دیکھدے آں پوائنٹ کنے کھاتے جڑدا جی ایہہ۔ چودھری خوشی محمد جٹ صاحب، ساڈے سیاسی سماجی رہنما چودھری خوشی محمد جٹ، اس علاقے دے ہر پریا چ، ہر گراؤنڈ چ پجنا، یاراں نال کھڑا ہونا اور سیوا دے کم کرنا۔ جناب چودھری خوشی محمد جٹ صاحب، امیدوار صوبائی اسمبلی، جناب بہت بہت شکریہ، ویلکم، ست بسم اللہ، جی آیاں نوں۔ کبڈی تے آ گیا جی عبدالرحمان عالم رومان بجلی، ناؤں چک والا اسرار شاہرا وی کھڑا ہے۔ آفاق باجوہ آؤ لگے اس سمیں اسرار شاہرا لگا، اسرار شاہرا لگا، ٹکرے دی کوشش، آ صدقے شاہریا تیرے۔ اور پوائنٹ اس سمیں اسرار شاہرا جوڑدا آیا اپنے کلب دے کھاتے، 664.5 دے کھاتے کیتا پوائنٹ the وادھا۔ یار، ایہہ سٹیج کلیئر کرا دیو۔ آہ ڈھولا والیو، تھوڑا منٹ، 5 منٹ صرف میچ ویکھن دیو۔ تھلے بہہ جاؤ یار، سارے میرے بھرا تھلے بہہ جاؤ۔ بھا جی، سٹیج کلیئر کریو، سٹیج۔ لؤ جی، ہاف سماں سماپت ہے۔ فائنل میچ دے وچ سکور 409 دے نمبر نیں 14 تے 664.5 دے نمبر نیں جی 18۔ تاڑیاں مار دے اک واری زوردار۔ ہن کہندے سائیڈاں چینج ہون گیاں اور شکریہ ادا کردے جناب چودھری خوشی محمد جٹ صاحب، ہر دل عزیز شخصیت، قابل عزت، قابل احترام، ستکار جوگ، مان جوگ سیاسی سماجی شخصیت، انٹرنیشنل بزنس مین، اس ایریے دا نہیں، پاکستان دا اک برانڈ کھیڈ پروموٹر اس سمیں بنیا ساڈے سٹیج دی رونق۔ چودھری اسامہ رؤف جٹ صاحب، اوہناں دے سدے پتر تے پہنچے ہوئے ساڈے مہمان خصوصی چودھری خوشی محمد جٹ صاحب، بہت بہت شکریہ۔ کلا ناں نہیں چلنا جی، ٹیماں لائن اپ کرو۔ چودھری خوشی جٹ صاحب، کلا ناں نہیں چلنا، تیرے چلنے سکے آ۔ آ خوشی جٹ دا مقابلہ دس مینوں کتھے آ، خوشی جٹ دا مقابلہ دس مینوں کتھے آ۔ تن بلارے لائی والے ریفریاں دا دھنواد جی۔ اس علاقے چ جد وی آئے نیں ہیرا صاحب، میں ہر گراؤنڈ دے وچ نا، ہر سٹیج تے چودھری خوشی محمد جٹ صاحب نوں ہمیشہ ویکھیا، ایہناں نے ہمیشہ مل پایا جناب کبڈی دا۔ چودھری خوشی محمد جٹ صاحب، تہاڈے پیار دا شکریہ۔ ٹیماں لائن اپ جی، ٹیماں لائن اپ جی، ٹیماں لائن اپ۔ آؤ جی، چودھری خوشی محمد جٹ صاحب، بسم کرا دئیے میچ شروع؟ کہندے نیں میچ شروع کراؤ جی۔ بھائی ساما، کہندے نیں میچ شروع کراؤ۔ ہاں جی۔ میچ شروع کراؤ جی۔ وڈیاں دا آشیرواد ہی بہت ہوندا ہے۔ میچ شروع کراؤ جی۔ چودھری خوشی محمد جٹ صاحب، کہ تسیں آئے تاں میلے سج گئے نیں، ساڈے نین پیاسے رج گئے نیں، تائیوں دل پیا بھنگڑے پاؤندا اے، اج ڈھول خوشی دے وج گئے نیں۔ بھلائی چنگائی دے کماں دے وچ ودھنا اور یاراں نال کھڑا ہونا، چودھری خوشی محمد جٹ صاحب کول کوئی سکھے۔ کہندے نیں ہر شے بھل جے تینوں بیبا، بس اک رب دی ذات نہ بھلے۔ ہر شے بھل جے تینوں بیبا، بس اک رب دی ذات نہ بھلے۔ نسلاں اتے گل مکدی اے، تینوں ایہہ گل بات نہ بھلے، رب تاں مہراں کردا رہندا پارس بندیاں اتے۔ بندہ ای ہوندا جیہڑا بس اپنی اوقات نہ بھلے، بندہ ای ہوندا جیہڑا بس اپنی اوقات نہ بھلے۔ ایہہ نسلاں سر پگاں پھبدیاں ہوندیاں۔ پیری خوشی محمد یار صاحب، ایہہ پگاں سلامت رہن ساڈیاں، ایہہ وڈیاں پگاں، وڈیاں چدھراواں۔ بھئی میچ نوں شروع کراؤ۔ آ گیا کبڈی پاؤن واسطے نوجوان طلحہ جٹ چشتیاں والا۔ چل وی سوہنیا پا ہاں کبڈی۔ ڈاکٹر ناصر باجوہ صاحب، اوہ وی میرے سٹیج دی زینت، بڑی مہربانی ڈاکٹر صاحب، بہت شکریہ۔ آ طلحہ جٹ ہلے تیکر نان سٹاپ کبڈیاں پا رہیا۔ چودھری قدیر صاحب، نان سٹاپ کبڈیاں پا رہیا ہلے تیکر۔ ڈبل ٹچ دا اشارہ، نمبر جو ہے ریڈر the, number Talha جٹ چشتیاں والا۔ ایتھے ایہہ بنی آ گل سوہنیا۔ ایدھر آ طلحہ، چودھری قدیر صاحب نوں ملنا آ کے۔ چودھری قدیر صاحب نے آکھیا اے منڈا پورے میچ دے وچ بہت تگڑیاں کبڈیاں پا رہیا اے۔ ایہدے واسطے چودھری قدیر صاحب پہلے میچ توں لے کے اینڈ والے میچ تک حوصلہ افزائی کر رہے نیں۔ بہت شکریہ۔ فورٹ آباد کھچی والا علاقہ منڈے دا۔ آ گیا کبڈی پاؤن واسطے فیر دوبارہ ایدھر۔ آ ویکھ فیر آفاق باجوہ، ایسے پنڈ دا پتر، کمالیے دا ثبوت، فرزند کمالیہ، آفاق باجوہ، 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 ہائے! ہاں، میاں زہیب دا، میاں زہیب دا کیتا وادھا۔ کبڈر دا۔ اگلی کبڈی کاشی گل دی۔ میرے اج دے مہمان معظم جناب، ووٹر دی قدر کرن والے، ووٹر دی پہچان کرن والے، غریباں دے رہنما، یاراں دے یار، چودھری عبدالرؤف جٹ مرحوم، اوہدے برادر چودھری خوشی جٹ، اج میرے سٹیج دی زینت، میں سلام پیش کردا۔ کبڈی دا میچ ہووے، فٹ بال دا ٹورنامنٹ ہووے، ہمیشہ جناب نے سپورٹ کیتا اے۔ آ ویکھ فیر ایدھر نمبر، کبڈر the number reader دے کھاتے۔ کاشی گل کیتا پوائنٹ دا وادھا ایس سمیں اپنے کلب دے کھاتے۔ آ گیا جی عبدالرحمن مان بجلی، مہت کالو یو کے، جناب ساڈا جھوٹا پروموٹر، جناب متراں دا اکٹھ اج پورا تگڑا کھیڈیا جا رہیا کپ اج۔ نہید عالم سرا لائیو چس لے رہیا۔ مان اے سانوں جھوٹے دے اتے تاں مان رہو گا۔ ایدھر دیکھ ذرا سرا شارا، ارمان بجلی پوائنٹ دا کیتا وادھا اپنے کلب دے کھاتے۔ رب جلدی عباس باجوہ، اوہدا شیر آ گئی علی باجوہ، آؤن والے سمیں دا سپر سٹار، رب چودھری عابد باجوہ مرحوم دا لخت جگر۔ تے ارشاد باجوہ صاحب، اج تہاڈا بھتیج علی باجوہ، چھڈ دے ویری باجوے دی۔ کتھے بھائی، تاڑیاں مار، باجوہ ایدھر آ۔ تے قدیر سویا صاحب، باجوے لئی جائے گا انعام چودھری قدیر عالم سویا صاحب، تے ارشاد باجوہ صاحب ولوں وی جائے گا انعام ایس سمیں علی باجوے دے لئی۔ علی باجوہ ساڈی دھرتی دا سپر سٹار آؤن والے سمیں دا۔ ایدھر دیکھ رہا میاں صاحب دی ریڈ، میاں میاں تے لگا کتے۔ ہاں، ہے نا، رائی نوں رائی ویڑھ گیا۔ میاں صہیب دا، میاں صہیب، پوائنٹ ایس ویلے میاں صہیب دے کھاتے۔ آیا فیر کبڈی پاؤن واسطے اسرار شارے دا فی جپھا جہانگیر سرویا صاحب ولوں 1000 روپیہ ہوئے گا۔ جہانگیر سرویا صاحب میرے نال بیٹھے نیں، ایہناں ولوں فی جپھا 1000 روپیہ۔ آیا کبڈی پاؤن واسطے طلحہ جٹ چشتیاں والا۔ چل وی سوہنیا، بیلنے ورگے پٹ تے مورے ورگا لک۔ کہندے مکھن دے پیڑ وانگوں شریر اے۔ چودھری خوشی جٹ صاحب، چہرے دے اوپر ہلکی ہلکی مسکراہٹ۔ یہ دولت بھی لے لو، یہ شہرت بھی لے لو، بھلے چھین لو مجھ سے میری جوانی، لٹا دو میرے بچپن کا ساون، وہ کاغذ کی کشتی، وہ بارش کا پانی۔ بزرگ جوانی نوں یاد کردے نیں، جوان اپنے بچپن نوں یاد کر رہے نیں۔ 664/5 دی دھرتی تے، بھاگاں والی دھرتی تے ایڈا تگڑا کبڈی کپ اے۔ چودھری اسامہ رؤف جٹ ساڈا بھائی، اوہدے ولوں وی اسرار شارے دا اور آفاق دا فی جپھا 1000-1000 روپیہ۔ چل بھئی، آ گیا کبڈی تے، آ ویکھ فیر ایدھر کہندے ماکو، بلے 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 بلے، گٹ ٹٹ سکدا سوہنیا، چھٹ نہیں سکدا۔ چھیڑ کہانی چنو والیا۔ آؤ سامنے، بلے بلے ہو گئی مترو۔ ایہہ وحید عالم سروئے دا شیر، شاہین دا شیر، جپھے لاؤندا ویر ویر، او جپھے لاؤندا، او نمبر ریڈر دا۔ ہاں، ایدھر وی دیکھ لو جانی میریے۔ پیار نال، پیار نال، پیار نال۔ ایہہ پتندر ایں گھوردے اک دوجے نوں، پیار نال۔ ہاں جی، گھوردے آ۔ حمزہ کہندے نا، جس دن تیتھوں چھٹے ہتھ، شالا میرا ٹٹے ہتھ، تینوں جے سلام نہیں کردا، رہن نہیں دینا گٹے ہتھ، تے تیرے ہتھ وچ ہتھ دے چھڈیا، ہون پیاں موجاں لٹے ہتھ، جس دن تیتھوں چھٹے ہتھ، شالا میرا ٹٹے ہتھ۔ تیری خوشی جٹ جی پوری چس لے رہیا کبڈی دی، آنند مان رہیا اے۔ پورا ٹھاٹھاں والا کبڈی کپ دیکھ یارا ماحول۔ آ غلام شبیر شیری ویرے کتھے؟ آ چاندے منڈا سمے عباس باجوے دی اکیڈمی دے کھاتے پاؤن دا وعدہ کیتا۔ نور فقیر کبڈی کلب، وحید عالم سروئے دے کلب دے کیتا پاؤن دا وعدہ۔ اگلی ریڈ منڈا رائیاں دا بولدا ہویا تاں ایس سمیں میاں زہیب۔ اسرار شارا، اسرار شارا، ایہہ بڑا ای بھیڑا، ایہہ ٹٹ پنگا، ایہہ بہت کسوتا سٹاپر آ۔ چل یارا، آ دسیا نا، لک بھر لیا، کتھے ویرے؟ آ جا وی، آ جا، آ جا وی اسرار شارے، آ جا وی۔ تے ساما روف جی، آپاں داں گے اسرار شارے نوں انعام۔ تے ساما روف کولوں انعام لے۔ ایدھر جی جہانگیر سرویا صاحب۔ آ گیا ریڈ تے، آ گیا ریڈ تے ایس ویلے علی باجوہ، چوہدری غلام عباس باجوے دا شیر، عارف باجوہ صاحب، ارشاد باجوہ دے گوجرے والے، اوہناں دا بھتیج۔ آ علی ایدھرلے پاسے چوہدری خوشی محمد جٹ صاحب، اوہناں ولوں تیرے واسطے انعام جان گے اور 5K، 5000 روپیہ میرے واسطے۔ ایہناں بولاں توں خوش ہو کے مان آیا، محبت آئی، پیار پریت دا بہت بہت شکریہ۔ کئی سانوں ویکھ کے ہسدے، کئی اندروں اندری بیراں وانگوں کردے آ۔ اونج تاں جان جان کہن والے بہت نیں، پر کئی جان لین نوں پھردے آ۔ ہاں جی۔ اونج تاں جان لین نوں بہت نیں، پر کئی جان لین نوں پھردے آ۔ ایس ویلے چوٹی the final match چلدا ہویا، کاشی قصائی۔ عبدالستار ماہو صاحب علی باجوے لئی، اور خوشی جٹ جی علی باجوے لئی، 13 محبتاں۔ کاشی گل آ گیا جی، کاشی گل۔ کہندا رب نہ ہراوے، کسے بندے دا ایہہ کم نہیں، تاں ساڈے نال بھڑنے دا کسے وچ دم نہیں، تاں 24 گھنٹے نشہ رہندا سانوں اپنے یاراں دا، پرس اسی پیتی کدی وسکی یا رم نہیں۔ اور آؤ جی جناب نمبر دسیے، نال ہی ہیرا صاحب، آپاں ریفریاں دی ستکار ضرور آپاں کرائیے سٹیج توں۔ جی، ریفری کیوں 5 گھنٹے دی سیوا کر رہے نیں گراؤنڈ دے وچ ریفری۔ آؤ جی ایدھر ریفری آؤ جی، ریفری ساڈے ایہہ ریڑھ دی ہڈی ہوندے نیں۔ میں ویکھ رہیا کہ شامیں ایہہ عصر ٹائم دے آ کے بیٹھے نیں، اجے تک ریفری دی سیوا کسے بھرا نے ودھ کے نہیں کیتی، پر خوشی جٹ آ جے تاں خوشی چڑھ جاندی اے۔ خوشی جٹ آ جے۔ کیمرہ مین وی آؤ جی، کیمرہ مین وی آؤ جی۔ ماسٹر غلام حسین صاحب، بہت شکریہ، ویلکم۔ 20,000 روپیہ ٹورنامنٹ کمیٹی دی ماسٹر غلام حسین صاحب ولوں جناب، 20,000 روپیہ ٹورنامنٹ کمیٹی لئی۔ کیمرہ مین اور ریفری جیہڑے آ، تسی خوشی جٹ صاحب کولوں اپنا جیہڑی خدمت آ، اپنا ستکار، اپنا انعام لے لو۔ نال ہی آ جاؤ جی، آپاں ہن ایہہ اج دے نمبر دسیے۔ تے جی عباس باجوہ صاحب، دو قدم چل کے میرے لاگے آ جاؤ۔ ایہہ طاہر اور ساڈے جناب چوہدری قدیر صاحب، بہت شکریہ، بڑی مہربانی۔ ڈاکٹر ناصر باجوہ صاحب، اوہ وی میرے سٹیج دی زینت نیں، میں انتہائی شکریہ ادا کراں گا۔ اور چوہدری خوشی جٹ صاحب، بڑی مہربانی۔ بھائی یار، رش گھٹا دیو، بس کرو یار، مہربانی، مہربانی۔ جگہ کلیئر کر دیو بھا جی، جگہ کلیئر، سٹیج والی جگہ چھڈ دیو۔ کبڈی دے میچ دے وچ، فٹبال دے میچ دے وچ، کرکٹ دے وچ، اپنے حلقے دے وچ جناب ہوراں نے ہمیشہ سپورٹس دے نال پیار کیتا، محبت کیتی۔ میں thank you ادا کراں گا چوہدری خوشی جٹ صاحب، ویل ڈن، زندہ باد۔ اور عرفان حیدر صاحب، ایدھر، ایدھر میرا بھرا کاشف گجر، 714 والا وشیش طور تے پجیا اے۔ کاشف گجر صاحب، بہت بہت شکریہ گجر۔